بسم اللہ الرحمن الرحیم۔ ربا میرے محبوب دا رب ایں توں، ہور ودھ کے اس توں مینوں مان کی اے۔ ہتھ میرے محبوب دے، ہتھ رب دے، ہور ودھ کے اس توں تیری شان کی اے۔ تے مینوں غیب دے وچوں آواز آئی، لوح قلم کی اے، لوح مکان کی اے۔ دائم دیوانہ نبی توں وار دیواں، ایہہ جہان کی اے، اوہ جہان کی اے۔ لکھاں حمداں سوہنے رب تے، تے کروڑاں درود و سلام اوہدے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم تے۔ تے اج عید دا دوسرا دن، یادگار پروگرام جیہڑا ساڈا کل دا سی، اوہ پروگرام لوکاں نے پسند کیتا۔ اج فیر نویں پروہنے لے کے اسیں تہاڈے کول حاضر خدمت آں۔ میں تہاڈا ہوسٹ، تہاڈا اینکر نمانا اصغر پہلوان رحمانی تے میرے نال نیں فوزیہ بٹ۔ لیکن ایہہ نمانے نہیں، ایہناں نے پچھلے چھوٹی عید تے اقرار کیتا سی کہ میں نمانی نہیں۔ ایہہ میڈم سارے نمانے لوک نیں۔ ساڈی جیہڑی ڈور ہے نا، جیہڑی ساڈی ڈور ہے، اوہ اس رب دے ہتھ ہے۔ نہ اسیں اپنی مرضی دے نال، منشا دے نال بیمار ہو سکنے آں، نہ ٹھیک ہو سکنے آں، نہ ساڈے وس وچ۔ مکر تے کر ہی سکنے آں۔ مکر کر سکنے آں، دنیا داری دے اپنے آپ نوں جھوٹی چودھر بنا سکنے آں، جھوٹی اپنی شہرت کر سکنے آں، لیکن ساڈے وس وچ کوئی نہیں۔ انسان جیہڑا ہے، اوہدا اپنا جیہڑا آہ ساہ ہے، اوہ ہی اوہدے وس وچ کوئی نہیں۔ بے شک، بے شک۔ تے ایہہ اللہ تبارک و تعالیٰ دی ذات ہے، جیہدے کرم تے فضل دے نال اسیں دنیا دے اُتے لگے پھرنے آں اور الحمدللہ سکھ دے نال لگے پھرنے آں تے اپنی زندگی دے وچ خوشی والی عید فیر سانوں رب نے نصیب کیتی۔ تے اسیں، ناظرین، تہاڈے کل والا جیہڑا پروگرام سی، اوہدے وچ بہت زیادہ گلوکار آئے، بہت زیادہ مہمان آئے۔ اج عید دا دوسرا دن تے بہت زیادہ لوکاں دے کمنٹس آئے کہ فلاں فلاں گلوکار آنے چاہیدے نیں۔ تے میڈم فوزیہ، تسیں سناؤ، کل تہاڈا رولا ایہہ ہی رہیا کہ جی کل تے میں نلیاں کھا ہی ساں، اج مینوں نہیں پتا تساں کی پکا کے کھوانا۔ نہیں، اج بصیرت چشتی صاحب نے آکھیا سی کہ میں آواں گا تے میں انشاءاللہ تعالیٰ تہاڈے واسطے نلیاں ہی پکا کے لے کے آواں گا۔ اوہناں نے آکھیا سی بٹ کھان والے چکر کوئی نہیں، نہیں، لیان والا ضرور ہے۔ بٹ کھان والے تے جٹ لیاؤن والے، اسیں ہن ایتھے کی تسیں وی چیز پا لیا جے۔ کوئی گل نہیں، سارا اسیں وی کھا لاں گے۔ ہاں، کھواواں گے تہاڈے وچوں۔ مینوں پتا تہاڈے کول جے کچھ ہے ودھ گئی تے اسیں کھا لاں گے۔ میں پہلے اکو ہی بوٹی کڈھ کے تہاڈی پلیٹ چ رکھنی ہے۔ ٹھیک ہے۔ میں اس توں ودھ کم ہی نہیں ہون دینا۔ انھاں ونڈے چھڑیاں پہنچو اپنے آپ۔ لو ناظرین، ساڈے کول جیہڑے اج نویں اچھے اچھے پروہنے، میڈم تسیں تعارف کرو ساڈے مہماناں دا۔ ساڈے رحمانی نیوز چینل دے اُتے اینکر پرسن the وی کردار ادا کردے نیں تے ساڈے بہت ہی اچھے بھائی نیں، سیاسی سماجی شخصیت نیں اور لوکاں دے دکھ درد ونڈدے نیں تے ایہناں دے کول اک ٹوٹکا وے جلے ہوئے دا، اوہ وی علاج کردے نیں تے بہت زیادہ لوکاں نوں شفا ملی ہے۔ تے میری مراد ہاں، میں وی ایہناں بارے دساں، سب توں ودھیا گل ایہہ وے کہ اپنی جوانی جیہڑی ایہناں نے فن دی دنیا دے وچ گزاری، بڑے اچھے اداکار نیں۔ اور میں ایہناں نوں کچھ دن پہلے کہیا کہ اسیں پچھلے دناں چ جیہڑا اسیں پروگرام، ڈرامہ کیتا سی جہیز دی لعنت، جی۔ ایہناں نوں میں کہیا کہ ہن نشے دی لعنت تے ڈرامہ لکھنا ہے۔ ایہناں نے اج مینوں جیہڑی کہانی سنائی ہے، یقین کرو میڈم، مینوں بہت زیادہ پسند آئی ہے۔ عید توں جیہڑے دو چار دن اسیں مصروف آں، اس توں بعد انشاءاللہ تعالیٰ کوشش کراں گے کسے وڈے ہال دے وچ ایہہ پروگرام دا ارینج کر کے اوہ ڈرامہ جیہڑا نا اسیں اوہنوں دنیا نوں وکھاواں گے۔ بالکل ایسے طریقے نال ہر فن مولا نیں، فنکار بہت اچھے نیں، اداکار بہت اچھے نیں، رائٹر بہت اچھے نیں۔ تے میری مراد ہے میاں جمیل صاحب دے نال۔ سب توں ودھیا تہانوں گل اک نہیں نا کیتی، ایہہ بہت اچھے نیں، سارے کم بہت اچھے، لیکن تسیں اک گل جے کہ ایہہ انسان اس توں وی اچھے نیں۔ بے شک، کیونکہ جیہڑا انسان کسے دے دکھ درد نوں سمجھدا ہے، اوہی بہت اچھا انسان ہوندا ہے، کیونکہ احساس ہی زندگی دا نام ہے۔ بے شک۔ تے اوہناں دے نال نیں جی؟ جی، اوہناں دے نال نیں ساڈے بہت اچھے بھائی، جیہڑے مرالی والے توں اکثر ساڈے پروگرام دے وچ آندے نیں، تے ایہہ نیں محمد امین ثاقب صاحب، وائس چیئرمین مرالی والا نیں تے رحمانی ویلفیئر ٹرسٹ پاکستان دے مرالی والا یونٹ دے صدر وی نیں۔ اور وائس چیئرمین رہے نیں میڈم، اللہ دا شکر ہے کہ اتنے ملنسار، اتنے مہمان نواز، یعنی کہ ایہناں دی جیہڑی روح ہے نا، اوہ لوکاں دی خدمت کر کے، مہمان نوازی کر کے تے ایہناں دی روح نوں سکون ملدا ہے۔ بے شک۔ تے اللہ تبارک و تعالیٰ دی ذات بہت زیادہ لوکاں نوں دولت دے گا رب سوہنا، اوہناں نوں سہولتاں دے گا، اوہناں کول گڈیاں ہون گیاں، اوہناں کول بڑا کچھ ہوئے گا۔ لیکن آہ جیہڑا جگر ہے نا، آئے مہماناں نوں روح توں کھوانا، روح توں ملنا، اپنے اندر توں اک دوسرے، اک اگلے دے گھر، اگلے دے دل وچ گھر پیدا کرنا، اوہ کسے کسے دا کم اے۔ پہلے جیہڑا نا جیب ہی دل دے اتے درزی نے لائی سی۔ جی، جی۔ ہن والے درزی سیانے ہو گئے نیں، اوہناں نے جیب ہی لانی چھڈ دتی۔ میں کوئی نہیں لائی، لیکن اوہناں نے واقعی لائی اے۔ لیکن اوہ جیب نوں ہتھ پیندا نا تے سمجھو دل نوں ہی ہتھ پے جاندا اے۔ تے کئی لوک دل نوں ہتھ نہیں پین دیندے۔ لیکن جنہاں وچوں امین ثاقب صاحب وی نیں، جنہاں نے جیب چ ہتھ پان تے دل نوں ہتھ نہیں پیندا۔ اور رحمانی ویلفیئر ٹرسٹ رحمانی نیوز دے نال پہلے دن توں جڑے ہوئے۔ رحمانی نیوز دی جدوں اسی سٹارٹ چ فنڈ اکٹھا کیتا، سب توں پہلے 10,000 روپیہ ایہناں نے فنڈ دتا۔ تے تقریباً 2 سال توں دے رہے نیں۔ ایس سال اسی ایہناں نوں ہالی آکھیا کوئی نہیں، ان شاء اللہ تعالیٰ اوہ وی نہیں، نہیں، میں تقریباً 10 سال دے رہیا، کھاؤ نا۔ نہیں، رحمانی نیوز دی میں گل کر رہیا۔ رحمانی ویلفیئر ٹرسٹ، ناظرین، رحمانی ویلفیئر ٹرسٹ نوں ہمیشہ ایہناں نے بغیر کہن توں ہر سال فنڈ دتا اے، لیکن رحمانی نیوز واسطے وی ایہہ ہمیشہ اپنے آپ نوں پیش اگے اگے ہوندے نیں۔ اور مہربانی کہ مصروفیت وچوں ٹائم دتا۔ بہت بڑے کاروباری نیں، بہت بڑے انسان نیں، اور سب توں وڈی گل اے کہ ساڈے بھائی نیں۔ بے شک۔ اسی اوہناں نوں جی آیاں نوں آکھدے آں اور اوہناں دے نال جی۔ ساڈے نال اک نیو ٹیلنٹ موجود اے۔ اگر تسی ایہدی آواز، کیونکہ میں پروگرام شروع ہون توں پہلے ایہدی آواز سنی تے ایہہ اس طرح کاپی کردا وے نصرت فتح علی خان دی قوالیاں نوں کہ یقین ہی نہیں آندا کہ اینی کو جہی جان دے وچ اینا کو وی ٹیلنٹ ہوئے گا۔ جدوں میں ایہدی شکل ویکھی تے میں آکھیا ایہنے نا اوہ آ انج کر کے کوئی گانا سانوں سنا چھڈنا۔ ایہدا ہیئر سٹائل ہی کوئی آندا سی۔ انج ہی کہہ رہیا سی نا۔ جی، بالکل۔ لیکن جدوں ایہدے کولوں اسی تھوڑا، پروگرام شروع ہون توں پہلے اسی کہیا، توں سنائیں گا کی؟ جدوں ایہنے قوالی سنائی تے میں ایہدا منہ ویکھدی رہ گئی کہ ایہہ کتھوں آواز نکال رہیا وے۔ کمال دی سر لے دے نال، یعنی کہ نصرت فتح علی خان تے اپنی جان چوں کڈھدے سن آواز، ایہہ اینی ساری جان چوں آوازاں کڈھدا رہیا وے۔ اس طرح ہی بہت، جی، ایہناں دا نام؟ ایہناں دا نام اے مبشر حسین۔ ایہہ گوجرانوالہ توں تعلق رکھدے نیں تے سانوں بہت خوشی ہوئی اے کہ ساڈے گوجرانوالے وچ نیو ٹیلنٹ اس طرح ابھر کے آ رہیا تے اپنے وعدے دے مطابق رحمانی نیوز چینل اپنے وعدے دے مطابق ایہناں بچیاں نوں سامنے لے کے آ رہیا وے کہ بھئی تسی اپنا ٹیلنٹ دنیا نوں دکھا سکو۔ اسی اپنا وعدہ پورا کر رہے آں، ہر عید دے اتے وی پورا کرن دی کوشش کر رہے آں اور اگوں پچھے وی ساڈا ایہی ایم رہندا اے۔ ساڈا مقصد رحمانی نیوز دا، میڈم، میں کئی واری گل کیتی اے کہ ساڈے صدر صاحب طارق محمود رحمانی صاحب نوں اللہ تبارک و تعالیٰ لمی زندگی دے، صحت والی زندگی دے، اور اوہناں دا سایہ ساڈے سر تے تا دیر رکھے۔ یقین کرو کہ میں بہت گھٹ لوک ویکھے نیں جیہڑے کہ نویں ٹیلنٹ نوں اینا پروموٹ کردے نیں۔ اوہناں نوں جدوں اسی کہیا جی کہ اساں چینل بنانا، اوہناں کہیا اوکے بناؤ۔ اوہناں نے سب توں زیادہ فنڈ دتا۔ فیر میں کہیا جی اوتھے سردیاں چ بنایا تے ہن گرمیاں آ گئیاں تے بہت گرمی لگدی اے جدوں اسی پروگرام کرنے آں۔ اوہناں دوسرے دن اے سی لوا دتا۔ فیر اسی آکھیا جی سانوں پانی واسطے ڈسپنسر چاہیدا، اوہناں آکھیا دوسرے دن اوہ آ گیا۔ یعنی اج تک اسی اوہناں کولوں جیہڑی چیز منگی اے، اوہناں آکھیا اک شرط اے کہ نویں جنریشن دی کوئی بچی بچہ آوے، کوئی نعت خواں آوے، قوال آوے، گلوکار آوے، کوئی اینکر بننا چاہوے، کوئی نیوز کاسٹر بننا چاہوے، کجھ وی سکھنا چاہوے، اسی اوہدے کولوں 1 روپیہ وی فیس نہیں لاں گے۔ اور الحمدللہ تیسرا سال سانوں شروع اے، اسی تقریباً تیسری عید جیہڑی اج اکٹھے منا رہے آں الحمدللہ۔ اور رحمانی نیوز دی ساری فیملی، ایہہ سارے اوہ لوک نیں جیہڑے ساڈے نال پہلے دن توں جڑے نیں تے تہاڈیاں دعاواں دے نال، اللہ تبارک و تعالیٰ دی کرم نوازی نال اور ساڈے صدر صاحب دی مہربانی کہ ایڈا اچھے لیول تے ساڈے پروگرام ہوندے نیں کہ گوجرانوالہ دے وچ ہور کوئی چینل وی نہیں اس طرح دے پروگرام کردا۔ الحمدللہ اسی اپنے ورکراں نوں ایوارڈ دینے آں، اس طرح دے نویں ٹیلنٹ نوں اپنے کیمرے دیاں اکھاں دے راہیں پوری دنیا نوں وکھانے آں۔ ساڈا ایہہ مشن اے کہ اسی نویں جنریشن، نویں ٹیلنٹ نوں اگے لے کے آؤنا اے۔ تے اسی تھوڑی دیر تک بعد ایہناں توں کجھ سننے آں کہ حمدیہ کلام نصرت فتح علی خان دا گایا ہویا سنان تے اوہناں دے نال اگے جیہڑے ساڈے پروہنے نیں۔ اوہناں دا تعارف تسی ہی کرواؤ کہ میرے توں وڈے نیں۔ اچھا، ایہہ جیہڑے پہلے سن، ایہہ تاں چھوٹے سن دوویں؟ بھارے۔ اچھا، اچھا، اچھا۔ اس طرح۔ تہاڈے توں بھارے ویسے میڈم نہیں، تسی نلیاں ویٹ کر لئیے۔ کر لو۔ چلو، پروگرام توں بعد کراں گے، تعارف تسی کروا دیو۔ ہاں، تعارف میں کرانا جی۔ میرے بھائی نیں، رحمانی نیوز نال پہلے دن توں جڑے، رحمانی نیوز کاسٹر نیں، دھکے نال میں بنا دتا۔ جدوں میں کہیا، اک دن مینوں ملن واسطے سٹوڈیو آئے تے میں کہیا، چوہدری صاحب، اج تسی نا پڑھنا اے، کلام پڑھنا اے۔ ایہہ ناظرین، موڑ ایمن آباد دی نامور سیاسی سماجی شخصیت، ہر دل عزیز شخصیت اور بڑی مشہور شخصیت، مرغی خانہ عباس نگر توں سدا بہار کونسلر تے رحمانی نیوز دے بڑے چنگے ممبر، ہمیشہ ہر پروگرام شرکت کردے نیں۔ اسی پچھلے عید، چھوٹی عید تے تہانوں پتہ ایہناں توں گانا سنیا سی۔ ایہناں زندگی چ کدی گانا نہیں گایا، لیکن اسی ایہناں نوں مجبور کر کے گانا سنیا تے اج وی اوہناں نوں آکھیا جی اج عنایت حسین بھٹی دا یا عالم لوہار دا۔ ایہہ سارے کم ایہناں دے نیں۔ کدی اوس وچارے نوں نیوز اینکر بنا دیندے نیں، کدی اوہنوں گلوکار بنا دیندے نیں۔ امید اے کہ عنقریب اوہنوں جیہڑا وے نا اداکار وی بنا دین گے۔ اداکار ویسے ہن، اوہناں نے اک فلم چ، بڑی وڈی فلم چ کم کیتا اور اک ہیروئن دے ڈرائیور the role کیتا۔ بھاویں وچ نہیں دسے، لیکن ڈرائیور۔ میرے بھرا چوہدری لیاقت علی بھلر صاحب، اک بندے نے آکھیا جی کہ میں اک فلم چ کم کیتا۔ اوہنے کہیا کیہڑا؟ اوہنے کہیا بڑی وڈی فلم سی۔ اوہنے کہیا اچھا، فیر اوس چ رول کی سی؟ اوہنے آکھیا جی رول ایہہ سی کہ میں آن کے دروازہ کھڑکھڑایا، دروازہ کھلیا تے اگے بندہ ہی کوئی نہیں۔ اوہنے آکھیا، اک ہیروئن سی، اوہنے دروازہ کھولیا تے اگے بندہ کوئی نہیں سی۔ اوہنے کہیا تیرا فیر رول کیہڑا؟ اوہنے کہیا جیہڑا دروازہ کھڑکان والا سی، اوہ میرا رول سی۔ اس طرح چوہدری لیاقت علی بھلر صاحب نے اوس فلم وچ، فلم دا ناں کی سی چوہدری صاحب؟ پھول اور کانٹے۔ پھول اور کانٹے۔ اوس فلم دے وچ چوہدری صاحب نے ہیروئن دا ڈرائیور the role ادا کیتا سی۔ شکل تہاڈی نظر آئی فلم وچ کہ نہیں؟ ہاں، آئی اے۔ اچھا، مینوں تاں کسے دسیا سی شکل نظر نہیں آئی۔ نہیں، نہیں۔ اچھا، چلو۔ تے ایہی تے اوہناں دی شرط سی کہ مینوں فلم چ لے لوو، شکل اک واری ضرور وکھا دیا جے۔ چوہدری صاحب، اودوں ایسے طرح جوان سو تسی، مطلب؟ ہاں، اس توں زیادہ۔ نہیں، اودوں تاں چٹی ہو گئی اودوں۔ اودوں فل سی۔ اودوں فل جوان سی۔ نہیں، میرا مطلب چوہدری صاحب جیہڑے نا، الحمدللہ، جیویں بڑے کھلے ڈلے تے خوش خوراک وی بہت نیں۔ ایہناں دے نال اگر کوئی دو بندے بہہ جاندے آ، ایہہ بٹاں نوں وی حیران والے نیں اللہ دے فضل دے نال خوراک دے وچ۔ ایہہ تے ارشد کھوکھر صاحب ہوندے تے اوہناں ذکر کرنا سی کہ بھلر صاحب جیہڑے بھاویں ایہناں نوں 15 بندیاں دی روٹی کھوا چھڈو، کھا جاندے نیں۔ جی ناظرین، ایہہ تے گلاں مذاق دیاں ہو گئیاں تے اللہ دے ناں تے شروع کرنے آں اج دا عید دا شو، پہلا پروگرام۔ نصرت فتح علی خان دی اک غزل کہ نظام ہستی جو چلا رہا ہے وہی خدا ہے۔ بے شک ساڈے ہتھ وچ اوہدیاں ڈوراں نیں، اوہی سانوں لئی پھردا، ساڈے وس وچ کوئی نہیں۔ جی بچے۔ ناظرین، کمنٹس وی کریا جے۔ میں جیہڑی گل پہلے تہاڈے نال کیتی اے کہ اینا جیہا بچہ تے نصرت فتح علی خان صاحب نوں کاپی کر رہیا وے، تہاڈے کمنٹس دے اسی لوک انتظار چ رہاں گے۔ کوئی تو ہے جو نظام ہستی، کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، وہی خدا ہے۔ دکھائی بھی جو نہ دے، نظر بھی جو آ رہا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے۔ تلاش اس کو نہ کر بتوں میں، وہ ہے بدلتی ہوئی رتوں میں۔ جو دن کو رات اور رات کو دن بنا رہا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے۔ جلا رہا ہے، وہی خدا ہے، کوئی تو ہے جو نظام ہستی۔ واہ، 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 واہ۔ میڈم، ایہہ اللہ دے کم نیں سارے، ایہدے وچ تے کسے دے۔ مینوں وی اک شعر اپنا یاد آ گیا کہ اوہی جیہڑا سارا سسٹم چلائی پھردا اے، ساری دنیا دا نظام اوہی چلائی پھردا اے، ساڈے وس وچ کجھ نہیں۔ اوہدے ہتھ وچ ساریاں ڈوراں نیں، جو اوہ چاہوے ہوندا اے۔ تیرے کم واہ سبحان اللہ، جو کرنا اے کر کمال دینا اے۔ کئی لبھدے لبھدے مر جاندے، گھر بیٹھیاں کئیاں جمال دینا اے۔ خالی کئیاں دی گود نوں کر دیویں، کئی ہون یتیم تے پال دینا اے۔ اصغر، منگدے کئی ذلیل ہو کے، بناں منگیاں کئیاں نوں مال دینا اے۔ ایہہ تیرے کم نیں میرے مالکا، بادشاہاں نوں فقیر کر دیویں تے فقیراں نوں بادشاہ۔ ایہہ تیرے کم نیں۔ بے شک اوہ سوہنے رب دے ہتھ ساڈیاں ڈوراں نیں، ساڈیاں ڈیوٹیاں لگیاں نیں کہ تسی ایہہ کم کرنے نیں۔ اللہ تبارک و تعالیٰ ساڈی نیت دے مطابق ساڈی ڈیوٹی لگاندا اے کہ تسی بھلائی دا کسے دا کم کرنا اے۔ ساڈی نیت ٹھیک اے تے اوہدے وچ راہ کھولدا جائے گا۔ بے شک۔ اگر اسی برائی والے پاسے جاواں گے تے سانوں موقع دے گا کہ تسی اپنی زندگی دے وچ سدھر جاؤ، نہیں سدھردے تے شیطان تے کسے لگنا اے۔ بے شک۔ اللہ تبارک و تعالیٰ کل عالمین تے مسلماناں دے اُتے اپنیاں رحمتاں فرمائے۔ اسی گناہگار ہاں، اپنی زندگی دے وچ اپنے حصے دا کم کرن واسطے اسی آئے ہاں۔ اللہ تبارک و تعالیٰ رحمانی ویلفیئر ٹرسٹ، جیہدی وجہ دے نال رحمانی نیوز بنیا، اور اج اسی رحمانی نیوز دے وچ تیسری وڈی عید منان ڈئے ہاں۔ الحمدللہ، ربا تیرا شکر اے کہ میڈم فوزیہ 3 سال پہلے ساڈے کول آئے تے اج وی ساڈے نال ساڈیاں فیملی دی طرح، ساڈے بھیناں دی طرح، ساڈا جیویں اک گھر اے، اس طرح ساڈے نال بیٹھ کے تے عید مناندے نیں اور پوری دنیا ایہنوں پسند کردی اے۔ اسی شکریہ ادا کرنے آں ناظرین دا، جنہاں نے سانوں اینے اچھے کمنٹس دتے، بہت اچھے، بہت مزہ آیا۔ میڈم، ہن لیاقت بھلر صاحب دی واری اے کہ میاں صاحب دی، میاں صاحب نوں تے آکھو گے تے سنا دین گے، کیونکہ ایہناں دے اندر تے ٹیلنٹ ہے نا۔ میاں صاحب، تسی وی کوئی گنگنا سکدے او؟ گنگنایا نہیں اج تیکر۔ اچھا۔ بالکل۔ لیکن مینوں پتہ اے۔ تے پر گنگنا لوو گے۔ نہیں۔ نہیں۔ بالکل ایسا نہیں۔ امید اے پوری پوری۔ بالکل ایسا نہیں۔ ویکھو، تہاڈے توں کنا چھوٹا بچہ، تہانوں خود قیاس آ جانی چاہیدی۔ لیکن گائیکی چ میرے نالوں وڈا اے۔ ویکھو نا۔ واہ، واہ، واہ۔ فن وچ میرے نالوں وڈا اے۔ فن، ایہہ اللہ تعالیٰ دی طرفوں، اللہ تعالیٰ نے اوہنوں آواز دتی اے۔ اینی عمر نہیں دتی جنی کو اوہنوں آواز دے دتی اے۔ اور اللہ کرے گا، انشاءاللہ اک وقت آئے گا، بچہ بہت دور جائے گا۔ انشاءاللہ۔ اسی انشاءاللہ رحمانی نیوز، ناظرین، ایسے ہی بچیاں نوں سپورٹ کردا اور اسی انشاءاللہ کوشش کراں گے کہ اس بچے نوں جو اسی کر سکنے آں، اسی انشاءاللہ تعالیٰ ایہدے واسطے سپورٹ کراں گے۔ ایہنوں کسے جیہڑے پنجاب لیول دے کمپیٹیشن نیں، اوہناں دے وچ لے کے جاویے۔ اور انشاءاللہ تعالیٰ اللہ تعالیٰ دے فضل دے نال جو بچے دا حق اے، اوہنوں ملے گا۔ بے شک۔ مبشر، کدوں توں گانا شروع کیتا؟ تقریباً بچپن توں ہی اسی دوواں بھائیاں۔ ہاں جی۔ ہن بچپن توں کنی کو جوانی آ چکی اے؟ خالد، تسی تاں بچے او یار۔ ہن کنی کو جوانی آ چکی اے؟ کنیاں کو بہاراں، کنیاں کو وڈیاں عیداں ویکھیاں؟ میری عمر اس ٹائم 22 سال ہو گئی۔ 22 سال ہو گئی، ماشاءاللہ۔ تے کنے سال ہو گئے گاندیاں؟ 3 سال دا سی جدوں میں پہلی واری نعت شریف پڑھی سی۔ کیہڑی نعت پڑھی سی اودوں؟ نعت شریف پرانی سی اوہ والی، میرے ذہن چ نہیں اس ٹائم ہے۔ اچھا۔ ہاں جی۔ تے کسے نوں استاد وی بنایا؟ استاد فی الحال ہجے اسی کوئی نہیں پھڑے۔ نہیں، نہیں، تہاڈے والد جیہڑے نیں اوہ گاندے سن، تہانوں ایہہ، تہانوں سوال اس واسطے کراں کہ تسی پکا گان والے او، ماشاءاللہ، ایہہ سر لے نوں سمجھدے او۔ ہاں جی۔ خاندان چ کوئی گاندا؟ کسے نے نہیں پہلے گایا، اسی دوواں بھائیاں نے بس شروع کیتا۔ دونوں بھائی گاندے او؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ دوسرے بھائی جیہڑے نیں، اوہ کی، اوہ تہاڈے توں وڈے نیں؟ اوہ چھوٹے نیں۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ سوہنے تے تہاڈے توں اوہ لگدے نیں۔ ہاں جی۔ چلو، پروگرام دے اینڈ تے اوہناں نوں سناں گے انشاءاللہ۔ ہاں جی۔ ماشاءاللہ، اوہ ہارمونیم ناظرین وجا رہے نیں تے بڑا اچھا اوہناں دی آواز۔ اللہ ایہناں بچیاں نوں، ساڈے ملک دا سرمایہ نیں۔ فنکار جیہڑے نیں، ایہہ کدی کدی پیدا ہوندے نیں۔ تے ویکھو، اس عمر دے وچ نصرت فتح علی خان گانا، میڈم، بہت، بہت کمال دی گل۔ اسی ساری عمر لا لئیے تے ساڈے کول اج تک اسی نصرت فتح علی خان ساڈی آواز ہی نہیں نکلدی تے اساں کی کرنا اے۔ تے بھلر صاحب دی میں تہانوں آکھیا سی، میاں صاحب نے سانوں ٹرخا چھڑیا تے آکھیا چھوٹا جے کوئی گل ہی ہو جاندی، کی گل اے ایڈی؟ کوئی بے سرا ہی گا چھڑو گے، اسی 2 منٹ ہس لاں گے۔ چلو، میں تھوڑی دیر چ، میں دیکھنا۔ اچھا، اونی دیر اسی بھلر صاحب نوں تنگ کر لئیے۔ بالکل۔ تسی یاد ضرور کرنا اے۔ بالکل، انشاءاللہ۔ واپس اسی تہاڈے کول ہی آنا اے۔ Most welcome. Bhullar صاحب۔ عید دا ویسے دن، چودھری صاحب، ہاں جی۔ زیادتی اے، کجھ سناؤ نا۔ سناؤ نا تے۔ جو وی آؤندا سنا دیو۔ میں اصل آواز نال تے بول نہیں سکدا۔ اک ہوندی آواز، جس طرح بیٹا بول رہیا سی، اوہدا اک فن اے، بول سکدے نیں۔ اوہناں نال تے مقابلہ نہیں، اوہ بچے اللہ تعالیٰ نے سنایا سی، جی۔ بھل گئی میں بھل گئی، اوہ جانا۔ ہاں جی۔ سنایا سی نا؟ اوہ چنگا سی گانا۔ اج یاد آ گئی، یاد آ گئی کہ سنا دیو۔ نہیں، اج جو وی تہاڈے ذہن دے وچ ہے، مطلب تسی پرانے فنکاراں نوں پروموٹ کرن والے بندے ہو۔ امین ثاقب صاحب دل چ سوچ رہے نیں کتے میں وی تے نہیں اج۔ نہیں، اوہ شعر سنا دین گے، اوہناں توں شعر سن لاں گے۔ اوہناں توں شعر کجھ یاد کر لو۔ اچھا، بھلر صاحب، بھاویں شعر سنا دیو تے بھاویں کوئی گانا سنا دیو، بھاویں ڈھولا ماہیا سنا دیو۔ نہیں، ڈھولا ماہیا تے نہیں، میں عالم لوہار دا اوہ جیہڑا میں آہندا پیا، واجاں ماریاں، بلایا کئی وار میں۔ اچھا۔ کسے نے میری گل نہ سنی۔ ڈھول وجے؟ نہیں، ڈھول وجا دیو یار، نہیں، نہیں، جو سر کوشش کرنی ہے۔ تسی کوشش کرو، اسی وی اگوں کوشش کروا لیندے ہاں۔ چلو جی۔ بولو جی، آپ کر لو۔ تسی گاؤ، آپ ہی شروع ہو جان گے۔ اچھا۔ بھلر صاحب دا پتہ کی حساب جے؟ اوہ شادی دے اتے عورتاں آن نا تے آہندیاں نیں، "مینوں نہیں نچنا آندا، مینوں نہیں آندا۔" اوہنوں آکھیے نا نچ، نہیں آندا۔ اخیر اپنی پسند دی کیسٹ کڈھ کے دیندیاں نیں، "ایہہ لا لو۔" اینی دیر دے آندے آندے کوئی گل نہیں کیتی، ہن پرچی کڈھ لئی اندروں۔ نہیں، نہیں، میں اج وی فون کرنا چاہندا، تہاڈے کول گانا سننا، تیاری کر کے آیا جی۔ آہو، اوہناں نوں سمجھ آ گئی، میں فکر ہی نہیں جی۔ واجاں ماریاں، بلایا کئی وار میں، کسے نے میری گل نہ سنی۔ نہیں، گنگنا کے۔ اونج مینوں نہیں آؤنا فیر، میں تے کہ آواز نہ ماریاں، واجاں ماریاں، بلایا کئی وار میں، کسے نے میری گل نہ سنی، واجاں ماریاں۔ چلو کرو انج، کوشش کرو۔ واجاں ماریاں، بلایا کئی وار۔ رل کے میرے نال گاؤ۔ واجاں ماریاں، واجاں ماریاں، بلایا کئی وار میں، کسے نے میری گل نہ سنی۔ واجاں ماریاں، واجاں ماریاں، بلایا کئی وار میں، کسے نے میری گل نہ سنی۔ واجاں ماریاں۔ چلو جی۔ واجاں ماریاں، بلایا کئی وار میں، میری کسے گل نہ سنی۔ مینوں آساں دیاں بیڑیاں چ تار کے ویہندا رہیا، مینوں مینوں آساں دیاں بیڑیاں چ تار کے ویہندا رہیا، مینوں سامنے بٹھال کے۔ گوتے کھان لگا جدوں وچکار میں، کسے نے میری گل نہ سنی، واجاں ماریاں۔ واہ بھئی واہ، اینا ہی سی؟ اینا ہی۔ اچھا، ویکھ لو، مینوں پتہ ہوندا تسی ایہہ گانا، تے میں وی تیاری کر لینی سی۔ کیا بات، بہت بڑا اچھا بولیا بلکہ۔ نہیں، نہیں، دیکھو، پچھلی وار تساں آکھیا بھل گئی میں بھل گئی ہو جانا۔ ایرکا تساں تھوڑی جہی سر لائی اے۔ انشاءاللہ تعالیٰ تسی اگلی عید تے مکمل سر ہور لا کے۔ مکمل سر لا کے تہانوں سکھانا اے۔ بس ٹھیک۔ ہاں جی ناظرین، ایہہ لیاقت علی بھلر صاحب دا جیہڑا گانا اے نا، اس حساب نال ایہہ سمجھ لو بہت وڈا عجوبہ اے۔ مینوں پتہ اے کہ بھلر صاحب نے زندگی چ کدی گایا نہیں، لیکن رحمانی نیوز نے جی ایہناں توں خبراں پڑھا لئیاں۔ جی ہن میاں صاحب دی واری آ گئی۔ میاں صاحب یاد نہیں ہوندے اجے تک۔ اک گانا اے پنچھی تے پردیسی۔ واہ واہ۔ پنچھی تے پردیسی ہو، پنچھی تے پردیسی، پیار جد پاندے، فیر نہیں جاندے۔ آہنیاں نہ جاویں دل لا کے، گوریے ویکھ لویں ازما کے۔ بدل آندے آ کے وسدے، جیہڑی تھاں اک واری وسدے، جیہڑی تھاں اک واری وسدے، اوسے تھاں رہ جاندے، پیار جد پاندے۔ آہنیاں نہ جاویں دل لا کے، گوریے ویکھ لویں ازما کے۔ واہ، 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 واہ۔ لو جی، ہن امین ثاقب صاحب سانوں سنان گے اک شعر۔ مینوں پتہ اے ایہہ اسی سارا دن وی لگے رہنا، سانوں گانا نہیں سننا۔ جی میڈم، امین ثاقب صاحب جیہڑے نیں، چپ کر کے بیٹھے نیں، ہن پچھو کجھ سنانا اے کہ سوال جواب ہی سنانا اے؟ سانوں ایہہ دسو کہ تسی، اج عید دا دوسرا دن اے تے قربانی کل ہی کر لتی سی کہ اج کیتی اے قربانی؟ نہیں، قربانی الحمدللہ پہلے دن کیتی اے جی۔ ایہہ جو اجر اے نا پہلے دن دا، اوہ اگلے دناں دا نہیں آندا۔ باقی دن دوویں افضل نیں الحمدللہ، لیکن جو اجر پہلے دن دا نا، اوہ ایہناں مقابلے زیادہ تر لوک جیہڑے نیں پہلے دن قربانی۔ ہاں جی، پہلے دن کیتی تے کی کیتا سی؟ جی، بکرے کیتا۔ تے اج ساڈا حصہ کی، ران شان کوئی آئی؟ ران شان تسی محبت ہوئے، تسی آ گئے بالکل، یا میں گفٹ کر دینا یا تسی آ کے کھا لو۔ ساڈے نال، تہاڈی مہمان میڈم، اسی تے عوام دے نال ٹائم پاس کرنا ہوندا وے، اسی اوہناں نوں انٹرٹین کر رہے ہوندے آں، تساں لوکاں تے ساڈے واسطے پکا پکا کے لیانا ہوندا اے۔ نہیں، میں چاہنا تہاڈی مہمان نوازی میں اچھے طریقے نال کر سکاں۔ ایہہ تے فیر سانوں پروگرام، فیر سانوں کیمرے وی سب کجھ اوتھے سسٹم کرنا نہیں جی، نہیں، چلو میں کل انشاءاللہ، ہاں جی، اک دن ہے نا، تے کل ایہناں وعدہ کر لینا، کل نوں آئے، تیسرے دن دے کھانا اج بصیرت چیمہ صاحب لے کے آون گے۔ ٹھیک ہو گیا۔ تے اوہناں وعدہ کیتا کل دا۔ کل ایہناں دے تہاڈا میرا خیال وعدہ ہو گیا جی، پکا پکا۔ بس ٹھیک اے، لو جی، وعدہ، ایہہ وعدہ جیہڑا امین ثاقب صاحب بڑے وعدے۔ امین ثاقب صاحب، جس طرح اس بچے نے سانوں حمد، بڑا اچھا کلام سنایا۔ کہ تہانوں میں عید دے سکنا واں، جیہڑی ایہہ، چلو، حق بندا اے۔ مینوں نیٹ دے اتے جیہڑا جیہڑا آن لائن عید ملن لگی جی۔ ایہہ لو جی، تہاڈا حق بندا اے۔ الحمدللہ، تسی چلو جو ماڑا موٹا قبول فرمایا جے۔ ماشاءاللہ۔ ناظرین، امین ثاقب صاحب نے میڈم ہوراں نوں ایہدے مرچ مصالحے آ جان گے ہانڈی واسطے۔ میں تہانوں لوکاں اچھا، اوہناں آکھیا بھئی روٹی، کل روٹی دے، میں تہانوں بالکل صحیح کہ ایہناں توں وڈا مہمان نواز کوئی نہیں۔ کل ہزار اے انشاءاللہ، الحمدللہ جی۔ کیا بات اے جی۔ ایہہ امین ثاقب صاحب جیہڑے نیں میرے بہت پیار کرن والے ساڈے بھائی نیں اور ہمیشہ ایہناں نے ساڈا مان ودھایا، ساڈے نال پیار کیتا، رحمانی نیوز دی ہمیشہ سرپرستی کیتی۔ میں سٹارٹ چ وی آکھیا سی کہ ایہناں دی روح راضی ہوندی اے لوکاں دی خدمت کر کے اور لوکاں نال پیار کر کے۔ ایڈے مرالی والا دے وچ میں سمجھنا اس علاقے دے بڑے تگڑے لوک نیں جیہڑے سیاست دے وچ اپنا ناں رکھدے نیں، لیکن اوہ اک شریف چھوٹی عید ہوندی اے پیسے دین واسطے، وڈی عید ہوندی اے گوشت واسطے، لیکن تہاڈا خلوص، تہاڈا پیار، تہاڈی محبت واہ جی واہ۔ ساڈے رحمانی ویلفیئر ٹرسٹ نال، اور اس گل دا تہانوں جواب دے رہیا، ہور ایسی گل کوئی نہیں۔ ایہدا مطلب اے تساں رشوت لاتی اے میڈم ہوراں نوں کہ تساں شعر یا ماہیا ڈھولا۔ اوہ میں فیر وی سننا اے۔ نہیں، اوہ کس طرح سننا اے؟ فیر وی سننا اے۔ نہیں، نہیں، ہن بھائی بندا نہیں۔ شعر تے بندا اے نا۔ شعر، بھاجی کوئی سنا دیو شعر۔ شعر تے سنا جے لیاقت علی بھلر عالم لوہار دا گانا سنا سکدا اے۔ تے تسی اک شعر نہیں سنا سکدے؟ مینوں اصغر بھائی نے اک شعر یاد کرا دتا اے تے میں اوہ فٹافٹ سنا چھڈنی ہونی آں۔ سنا دیو۔ مٹی دا توں مٹی ہونا، کاہدی بلے بلے۔ اج مٹی دے تھلے بندیا، نہیں، اج مٹی دے اتے بندیا، کل مٹی دے تھلے۔ اینا کو یاد کیتا ہویا وے۔ فیر مٹی دی ایہہ چیز نہیں جیندے مٹی رہو۔ انسان دی کی اہمیت؟ بھاجی، مینوں جواب دے لین دیو۔ مٹی دی ایہہ چیز نہیں جیندے مٹی رہو، چٹی ہون دی کوشش نہ کر، مٹی رہو۔ توں مٹیے جد مٹ مٹ کے مٹ جاویں گی نی، فیر توں مٹیے مٹن دا رتبہ پاویں گی۔ بے شک، بے شک۔ جی، بھاجی۔ میڈم، ایہہ کہ دیکھو نا، انسان بڑا، سمجھو کہ بڑا انج چلدا زمین تے، جیویں نا زمین پھٹ جائے، اوہدی زمین بھار چکدی۔ اکڑ کے چلدا۔ انسان دی اوقات اے کہ پانی تے ٹردے بلبل آ، ایہہ مان تیری زندگانی اے۔ واہ۔ دل نہ لائیں اس دنیا تے، دنیا آنی جانی۔ ہاں، ہاں، سچی گل اے ایہہ۔ بے شک ایہہ زندگی کدوں مک جائے، کتھے مک جائے، ایہہ سانوں ایہہ وی نہیں پتا اساں دنیا تے رہنا کنی دیر اے۔ تے آکڑدے اسی انج آں جیویں اسی اس دھرتی دے مالک آں۔ مالک سانوں دل، اوہ وی ساڈے نصیباں دے وچ ہویا تے 2 گز تھوڑا جگہ اوہ وی نہیں نصیب ہوندی۔ تے فیر میں کل نیٹ تے ویکھدا ہاں میڈم، نیٹ تے لوک ویکھدے، میسج بڑے نیں لیکن عمل کوئی نہیں۔ ایہہ توں آہ 4، 5، 7 دن پہلے جیہڑی گرمی پئی اے، پچھلے جمعے جیہڑی گرمی پئی اے، ہر بندے نے توبہ توب کیتی کہ یا اللہ اینی گرمی۔ خدا جاندا میں لما پیا، میں سوچاں کہ اصغر او بھلوانا، توں ایتھے تینوں بڑی گرمی پئی لگدی اے، بڑا پسینہ مینوں آیا۔ تے میں سوچیا، ایتھے تے ہوا وی لگدی اے، اسی اے سی لا لینے آں، پکھے چلا لینے آں، گڈی دے وچ اے سی لا لیا یا اے سی والے کمرے چ بہہ گئے تے بچا لیا۔ تے جدوں اسی مٹی دے تھلے ہوواں گے، نہ تے اوتھے کوئی ہوا ٹھنڈی ہونی اے، نہ اوتھے ساڈا بنے گا کی؟ لیکن اک دم میرے ذہن دے وچ پتہ کی آیا؟ ربا سوہنیا، اپنے پیارے کملی والے صدقے مینوں امید اے کہ توں مینوں اوتھے وی سانوں ٹھنڈ پائیں گا، کیونکہ اسی کوشش کرنے آں کہ کسے دا دل نہ تروڑیے۔ تے جنہاں لوکاں نے دنیا دے اتے لوکاں دے دل نہیں تروڑے، لوکاں نوں ملایا، اوہ اللہ اور اوہدے محبوب دے حکم دے مطابق ٹرے نیں، رب دے توں ڈر کے دنیا دے اتے زندگی گزاری اے، اوہناں نوں قبر دے وچ وی انشاءاللہ تعالیٰ، میرا ایمان اے، اوہناں نوں قبر دے وچ وی اے سی لگے مل جان گے۔ انشاءاللہ۔ تے ناظرین، امین ثاقب صاحب دیاں گلاں جیہڑیاں نیں اسی فیر سننے آں تے نویں پروہنے لے کے کوئی تہاڈے کول حاضر ہونے آں۔ ایہہ گلاں باتاں بار بار پروہنے ساڈے آؤندے رہن گے، چینج ہوندے رہن گے۔ اج دا دن وی بڑا یادگار اے۔ تے میڈم، ملنے آں۔ ملنے آں بریک توں بعد۔ یوں کھلی کھلی، یوں سنور سنور، جانے جگر تم چلی کہاں۔ صفورہ بیوٹی کریم آپ کو بنائے خوبصورت، گوری اور بہت پیاری۔ صفورہ بیوٹی کریم، خوبصورتی ہمیشہ کے لیے۔ السلام علیکم، وقفے توں بعد اسی عید دے دوسرے دن وچ حاضر ہاں اور انشاءاللہ، انشاءاللہ جس طرح کہ دوسرے اچھے اچھے مہمان تہانوں متعارف کروائے نیں، اچھے گلوکار متعارف کرائے نیں، اسے طرح انشاءاللہ دوسرے دوست احباب جیہڑے نیں، نویں نویں فنکار جیہڑے نیں، اوہ تہاڈے واسطے لے کے اسی حاضر خدمت ہاں۔ اور امید ہے کہ انشاءاللہ تعالیٰ عید دا دوسرا دن جیہڑا تسی اچھے طریقے نال انجوائے کرو گے۔ سارے اوتھے انجوائے کرے جاندے او، کسے نے مینوں تے عید مبارک ہی نہیں آکھیا۔ حالے تازے تازے تہانوں 2000 روپے ملے عید دا۔ اوہ تے مینوں عیدی ملی اے، تسی مینوں اک واری وی میاں صاحب آکھیا وے عید مبارک؟ تسی بلیو نہیں کرنا کہ اسی وڈے پاوے پکائے نیں اور میرے ولوں کھلی دعوت ہے کہ اج دی دعوت جیہڑی ہے نا وڈے پاویاں دی، اوہ میرے طرفوں۔ مینوں ایہہ دسو، عید دے دوجے دن وی کوئی وڈے پاوے پکاندا؟ پکا چھڑے نیں، کیونکہ پہلے دن تے اسی ونڈ چھڑیا۔ تے دوجے پاوے ہی رکھے سن؟ دوسرے پاوے رکھے سن۔ میرے تے پاوے بچ گئے جی اج۔ شکر الحمدللہ۔ ناظرین، جس طرح اصغر پہلوان صاحب نے کہیا سی کہ اگر ایتکی سانوں عید دے اُتے پاوے نہ ملے کھان نوں، تے میڈم تہاڈے ہی پاوے کراں گے، تے میرے تے پاوے ایتکی بچ گئے نیں۔ اگلے سال ویکھاں گے کی ہوندا۔ تے جی ساڈے اچھے اچھے پروہنے آئے نیں، تے میاں صاحب، کل تسی ساڈے پروگرام چ شامل نہیں سو، تے تسی ضرور ساڈا کل دا پروگرام ویکھیا ہوئے گا، تے میڈم صبا نوں ویکھیا ہوئے گا۔ اوہناں نے کمال دی کل گائیکی کیتی ہے اور کمال دے ہی جیہڑا اینکر پرسن اوہ رہے نیں، تے لوکاں نے اوہناں نوں بہت زیادہ لائک کیتا، اوہناں دے بہت زیادہ کمنٹس کیتے نیں، جنہاں دے انسسٹ کرن دے اُتے اسی اج فیر اوہناں نوں دعوت دتی ہے۔ تے ساڈے پہلے مہمان ہی میڈم صبا صاحبہ نیں۔ تے ناظرین، اپنے وعدے دے مطابق تہاڈے کمنٹساں دے حساب دے نال اسی تہانوں اج دوواں بھین بھراواں دا اک بہت ہی اچھا گیت سناواں گے، لیکن ایہہ تہاڈے واسطے اک سرپرائز ہوئے گا، وقفے دے بالکل نزدیک کر کے سناواں گے۔ جی بالکل۔ تے سب توں پہلاں میں تعارف کرانا اپنے نئے ٹیلنٹ اور نویں اک دوست دا۔ حسن مظفر ایہدا نام ہے، گوجرانوالے توں بلانگ کردے نیں اور ہارمونیم اور ڈھولک وچ ایہناں دا اک اپنا منفرد مقام ہے، لیکن گائیکی جیہڑی ہے، ایہہ زیادہ تر غلام علی اور عطاء اللہ خان عیسیٰ خیلوی نوں ایہہ کاپی کردے نیں۔ اور میں سمجھنا کہ اینی عمر دے وچ ایڈے ایڈے وڈے فنکاراں نوں، ایڈے ایڈے وڈے جیہڑے گلوکار نیں، اوہناں نوں کاپی کرنا اک بڑی بات ہے۔ میاں صاحب، ایہہ جیہڑا وے حسن مظفر، ایہہ جیہڑا تھوڑی دیر پہلے، وقفے توں پہلے ساڈے کول اک بچہ آیا ہے سی مبشر، اوہدا ہی چھوٹا بھائی ہے۔ جی، بالکل۔ تے ایہہ بغیر استاد توں ہی گائک دے وچ اک نام پیدا کردے جا رہے نیں اپنا۔ تے ناظرین، ہنے تہانوں ایہناں دا اک گیت سناواں گے۔ اس توں پہلے تسی ایہناں دے بھائی نوں سن چکے ہو تے تہاڈے کمنٹس وی آئے نیں کہ واقعی ہی اوہنے گان دے وچ اک حد کر دتی ہے۔ اینا چھوٹا جیہا بچہ اور نصرت فتح علی خان نوں گا رہیا سی۔ تے اوہناں دے نال ہی ساڈے کول امین ثاقب صاحب بیٹھے نیں، جیہڑے کہ مرالی والے دے وائس چیئرمین رہے نیں، تے اس توں علاوہ رحمانی ویلفیئر ٹرسٹ مرالی والا دے جیہڑے نیں صدر وی نیں۔ تے کیونکہ پچھلے وقفے چ ایہناں نال کوئی گل بات نہیں ہو سکی، تے اسی ایہناں نوں جی آیاں نوں آکھنے آں۔ تے میں نا امین ثاقب صاحب کولوں سوال ایہہ کرنا چاہواں گی، امین صاحب، کنا کو عرصہ ہو گیا تہانوں ایہہ ویلفیئر دے نال کم کردیاں ہویاں، لوکاں دی خدمت کردیاں ہویاں؟ جی، محترمہ میڈم صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تقریباً 12 سال توں لگ بھگ میں انشاءاللہ اٹیچ ہویا واں۔ تے بڑا اچھا، ایہہ سمجھو کہ بڑا ہی سکون آیا زندگی نوں ایہناں نال چل کے، رحمانی ویلفیئر ٹرسٹ نال چل کے۔ جی، بالکل۔ خصوصی طور تے ساڈی جیہڑی باڈی، سانوں سرپرستی ملی ہے نا قائدین دی، تن چار بندیاں دی، جناب سیف اللہ صاحب، طارق محمود طارق صاحب، اصغر پہلوان صاحب، ساڈے پنج چار نائب صدور نیں، الحمدللہ۔ اینے مخلص انسانیت نال، میں شاید اک بندہ جیہڑا اک دفعہ نال اٹیچ ہو گیا نا، اوہ اینا متاثر ہویا کہ اوہنے پچھے قدم، یوٹرن نہیں لیا کسے لحاظ نال۔ جی، بالکل۔ تے امین ثاقب صاحب، ایہہ خاندان دے وچ وی پہلے کوئی ویلفیئر دا کم کر رہیا سی، کسے نے کوئی ویلفیئر بنائی سی، یا کدے توں انسپائر ہو کے تہاڈے دل دے وچ ایہہ خواہش ابھری کہ میں لوکاں دی خدمت کراں؟ جی، میں پہلے اک چھوٹی جیہی تنظیم ساڈے محلے والی سی، ایم اے جناح ویلفیئر سوسائٹی۔ اوہ اسی چھوٹے چھوٹے، ساڈی ینگ جنریشن سی، اس توں پہلاں کوئی غالباً ایہہ 2000 دی گل ہے۔ تے اس توں بعد اسی 5-7 سال اوہنوں مینٹین کردے رہے۔ اگوں اللہ تعالیٰ نے ہور مزید کم لینا چاہیا ساڈے کول تے سانوں ایہہ راہ نظر آیا تے اسی نال ایہناں اٹیچ ہو گئے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ تے اس توں اگے، مطلب، پچھے جو کم تسی کر چکے ہو، تھوڑی جیہی تفصیل اوہدے بارے دسو تے اگے تہاڈا کی ایم اے کہ اس توں علاوہ وی ہٹ کے کوئی کم کرنے نیں کہ اجے بس ایتھے ہی سٹاپ کر دینا وے؟ جی، الحمدللہ، ایہہ جی، ایہدے اگے سٹاپ ہے ہی کوئی نہیں، تا قیامت سٹاپ انشاءاللہ نہیں آوے گا۔ بالکل ایسا ہی ہے۔ تے اسی تن چار تے بورنگ، صحت واسطے پانی دا انتظام کیتا ہے۔ غالباً تن اسی بور چا چکے ہاں۔ بچیاں دی تعلیم واسطے اسی کافی انشاءاللہ اوہناں دی کتاباں دا، بیگ دا یا جو اوہناں دا معاملہ ہوندے نیں بچیاں دے، اسی انشاءاللہ اوہ ساڈے تن چار سکول ساڈے نال اٹیچ نیں، جنہاں جا کے بچیاں دے فیساں دا، کتاباں دا یا جو اوہناں ضرورت ہے زندگی دی، اوہ انشاءاللہ ہیلپ کرنے آں۔ اور اسی لیٹسٹ جیہڑا اگوں ہنے ہنے کیتا ہے، تقریباً اک مہینہ اس گل نوں نہیں ہویا، اک سنگ بنیاد رکھی ہے۔ میں خود آپ ہی جگہ لئی ہے، سارے ساتھیاں نے بڑی اچھا ایہنوں لائک کیتا، میرے اپنے یونٹ دے ساتھیاں نے۔ اسی اوہ اک بلڈنگ دی تقریباً دیواراں مکمل ہو گئیاں نیں۔ جی۔ الحمدللہ۔ ماشاءاللہ۔ اوہ سنگ بنیاد رکھانا سی تاج صاحب کولوں، لیکن اوہ چلے گئے عمرے واسطے۔ اللہ تعالیٰ اوہناں نوں مزید اپنا ایویں دیاں عبادتاں ریاضتاں اللہ اوہناں دیاں قبول فرمائے جی۔ آمین۔ ساڈی اپنے قائدین واسطے دلی دعا ہے، اللہ تعالیٰ اوہناں نوں، اوہناں دی عمر دراز کرے اور نیک خواہشات لے کے اگے سانوں چلن۔ تے اوہ اسی سنگ بنیاد رکھایا تے ہن انشاءاللہ اوہدا جیہڑا نا افتتاح اسی طارق صاحب اور پورے جیہڑی اپنا ساڈا قائدین نیں الحمدللہ، اوہناں نوں بلا کے تے افتتاح کراں گے۔ امین ثاقب صاحب، لوکاں دے اگے ایہہ کلیئر نہیں ہو سکیا کہ تسی سنگ بنیاد کس چیز دا رکھیا؟ ہاں، سوری، اوہ جی اوہدے وچ بچیاں دا سلائی سینٹر اور بچیاں واسطے کمپیوٹر کلاس اور دینی تعلیم واسطے وی اسی بچیاں دا جیہڑا ناظرہ، کم از کم ناظرہ دو ٹائم ضرور گھنٹہ گھنٹہ بھاویں کراں گے الحمدللہ، تاکہ ساڈی دنیا نال دین نال لے کے چلیے، تاکہ بچیاں دی رہنمائی ہووے اور دین دا وی نال پرچار ہووے۔ ٹھیک ہے، ایہہ سارا کجھ تسی کر کے تے میرا خیال ہے کہ روحانی سکون حاصل کرن واسطے ہر انسان نوں اس شعبے چ آنا چاہیدا ہے۔ اور میں سمجھنا کہ اس کم چ ہر اک نوں، اگر کوئی بلڈنگ نہیں بنا سکدا یا کوئی پلاٹ نہیں خرید سکدا، لیکن فلاحی کم چ اگر اوہ 100 روپیہ وی شامل کر دیندا ہے تے میں سمجھنا کہ اوہ اک اٹ لان دے برابر ہے۔ دیکھو جی، میں اس توں پہلے اپنے اوشا انسٹاک کمیٹی چیئرمین وی رہیا واں۔ جی جی۔ 4 سال میں وی ٹینیور اپنا الحمدللہ گزاریا۔ میں سیاست اندر وی 4 سال گزارے نیں، لیکن ایز اے خدمت، ایز اے انسانیت دی خدمت کرنا ساڈا مشن سی۔ اور ایہہ مشن سانوں کتھوں ملیا؟ رحمانی ویلفیئر ٹرسٹ توں ملیا کہ ایہہ سیاست اک لوکاں نے کاروبار سمجھیا، لیکن ساڈا جیہڑا سبق نا، اوہ سیاست نوں اک انسانیت دی خدمت لے کے چلنا ہے۔ بے شک۔ ساڈا ایہہ جذبہ سی۔ الحمدللہ اج اسی اپنے پنڈ دے وچ فخر نال گل کرنے آں اور ساڈے ٹرسٹ نوں بڑا مان ہے اس گل تے۔ ساڈا کوئی بندہ انگل نہیں کر سکدا، لو جی ایہہ فلاں، ایہہ ٹرسٹ والے پیسے کھا گئے نیں یا ایہہ معاملہ ایہناں گڑبڑ کیتا ہے۔ سانوں اس گل تے بڑا، اپنے اس ٹرسٹ تے بہت بہت فخر ہے۔ رحمانی ٹرسٹ جیہڑا ہے، اوہ واقعی اک دکھی انسانیت دی خدمت دا بے لوث ادارہ ہے۔ اور میں سمجھنا کہ ہر انسان نوں، کوئی ضروری نہیں کہ رحمانی برادری جیہڑی ہے اس چیز نوں لے کے ٹرے، بلکہ میں سمجھنا کہ ہر انسان نوں اس کم وچ حصہ اپنا پانا چاہیدا ہے، اور اوہ کسے وی طریقے دا ہووے، اوہ چھوٹا حصہ ہووے یا بڑا ہووے۔ نہیں جی، میرے نال بہت مختلف برادریاں، میرے ساتھی میرے نال الحمدللہ جی، اوہ بڑا اچھا اس گل نوں لائک کردے نیں اور تعاون کردے نیں۔ امین صاحب، میں سوال کرنا چاہواں گی، جس طرح بڑا سٹریٹ فارورڈ دور چل رہیا ہے، ایدھروں صبح ہوندی ہے، ایدھروں شام ہو جاندی ہے، ایدھروں سال چڑھدا ہے، ایدھروں سال ختم ہو جاندا ہے۔ اپنے بچیاں واسطے، اپنے والدین واسطے، اپنے بھین بھراواں واسطے لوکاں کول ٹائم نہیں نکل رہیا۔ سالو سال سکے بھرا نوں پچھو نا کہ کنا عرصہ ہو گیا اپنے بھرا نوں ملیاں، تے آکھے گا تقریباً کوئی سال کو ہون والا وے۔ شاید عید تے عید لوک ملدے نیں۔ تسی مینوں ایہہ گل دسو کہ تسی اینا جیہا انتظام وی سنبھالدے ہو، کاروبار وی کردے ہو، اپنے بچیاں نوں وی ٹائم دیندے ہو، تے ایہہ زندگی تہاڈی ڈسٹرب نہیں ہوندی؟ نہیں جی، اللہ دا شکر بڑا۔ دیکھو، اللہ نے پیدا انسان نوں ایہہ کاہدے واسطے کیتا ہے، اسی سمجھدے نہیں ہے۔ اسی جو ایہہ گلاں سمجھاں گے نا، تے فیر اسی ایہہ گلاں سب پچھے چھڈ دیاں گے۔ اللہ نے انسان نوں انسانیت واسطے پیدا کیتا ہے، ایہدی ہمدردی واسطے پیدا کیتا ہے۔ نہ اوہناں نوں ساڈیاں نمازاں دی اللہ نوں لوڑ سی، نہ روزیاں دی لوڑ سی، نہ سمجھو کہ عبادتاں دی لوڑ سی۔ اوہ خلوص ویہندا انسان دا کہ ایہہ انسان کردا کی ہے۔ ٹھیک ہے۔ اس واسطے میں اج وی الحمدللہ ساڈے والد صاحب تے اللہ نوں پیارے ہو گئے نیں۔ اج وی میں الیکشن وی لڑیا سی، اپنے وڈے بھائی کول پچھ کے، اوہناں اجازت دتی تاں لڑیا سی۔ بڑی اچھی بات۔ ماشاءاللہ۔ امین صاحب، آخری سوال تہاڈے کولوں۔ رات دا 3 the time ہووے، تسی اینا کو تھکے ہووو جیہدی کوئی انتہا نہ ہووے، اک طرف تہاڈا بچہ بیمار ہووے تے دوسری طرف کوئی بے یار و مددگار اک عورت روڈ دے اتے پئی ہووے، اوہدا فون آ جاوے کہ آ کے میری مدد کر دیو، تے تسی کی کرو گے؟ دیکھو، الحمدللہ میں، سانوں ہن وی نال ٹچ اپ وی دوستاں نے کیتا اے، اینٹی ڈرگ، یعنی کہ انسان جیہڑے نشئی وغیرہ سمجھو وچارے بے یار مددگار اپنی موت دے کشمکش پئے ہوندے نیں، اوہناں واسطے یعنی کہ اینٹی ڈرگ، اوہناں نوں کنٹرول کرنا، یعنی کہ اوہناں دی حفاظت کرنی، اوہناں دا علاج معالجہ کرانا اور اوہنوں چک کے کسے ہسپتال پہنچانا۔ ایہہ اوہناں مینوں اپنے آپ لائک کیتا، مینوں نہیں پتا اوہناں کیویں لائک کیتا اے یا اوہناں میرے، یعنی کہ مینوں پتا ای نہیں، اوہ بڑے بڑے آفیسر نیں فوج دے یا حکمران نیں سارے، تے اوہناں مینوں ٹچ کیتا اے۔ اس گل دا مینوں نہیں سمجھ آئی کہ اوہناں نے کیوں، کی میرے نال خوبی ویکھی اے یا اوہناں کیوں ٹچ کر لیا۔ ایہہ اللہ بڑا شکر اے، میں اوہدا ایہہ ذات دا نا ایہہ شکر ادا نہیں کر سکدا جو اوہدی رحمت اے بس۔ امین صاحب دے نال وی گلاں چلدیاں رہن گیاں، کیونکہ موسیقی روح دی غذا وے تے ساڈے کول اک نیو ٹیلنٹ موجود اے۔ نال نال عید دا پروگرام اے، سیریس گلاں وی چل رہیاں تے اسی اس بچے دی وی کلا نوں جگان دی کوشش کراں گے کہ ایہہ سانوں کی کلا وکھائے گا۔ ٹھیک اے، حسن مظفر صاحب، اج کی سانوں سنا رہے او؟ اج غلام علی صاحب دی غزل، اے حسنِ بے پرواہ تجھے شبنم کہوں۔ ٹھیک اے۔ اجازت اے جی؟ اے حسنِ بے پرواہ تجھے شبنم کہوں، شعلہ کہوں۔ اے حسنِ بے پرواہ تجھے شبنم کہوں، شعلہ کہوں۔ پھولوں میں بھی شوخی تو ہے، پھولوں میں بھی شوخی تو ہے، کس کو مگر تجھ سا کہوں۔ اے حسنِ بے پرواہ تجھے شبنم کہوں، شعلہ کہوں۔ گیسو اڑے، مہکی فضا، جادو کرے آنکھیں تیری۔ گیسو اڑے، مہکی فضا، جادو کرے آنکھیں تیری۔ سویا ہوا منظر کہوں، سویا ہوا منظر کہوں، یا جاگتا سپنا کہوں۔ اے حسنِ بے پرواہ تجھے شبنم کہوں، شعلہ کہوں۔ پھولوں میں بھی شوخی تو ہے، پھولوں میں بھی شوخی تو ہے، کس کو مگر تجھ سا کہوں۔ اے حسنِ بے پرواہ تجھے شبنم کہوں، شعلہ کہوں۔ حسن مظفر صاحب نے تے اک بہت ہی اچھی سانوں غزل سنائی۔ حالانکہ ایس ایج دے وچ جیہڑے بچے ہوندے نیں نا، اوہ اج کل اوہ نچن ٹپن والے گانیاں دی طرف زیادہ۔ Fast music. ہاں جی، اوہ جنہاں دی نہ تے کوئی لفظ دی سمجھ لگدی اے، اوہ گاندا کی اے پیا، تے نہ ایہہ پتہ لگدا اوہ کہندا کی اے پیا۔ تے نہ ایہہ پتہ لگدا کہ پورے گھر دے برتن پئے کھڑکدے نیں۔ ہاں جی، اوہ لڑائی ہو رہی اے کہ گانا گایا جا رہیا اے۔ تے اینی مٹھی اور سریلی آواز دے وچ ایہناں نے گانا سنایا۔ تے تہاڈا بہت شکریہ کہ تسی ساڈے پروگرام چ آئے۔ تے ساڈا کیونکہ وعدہ چل رہیا وے اپنی عوام دے نال کہ اسیں نیو ٹیلنٹ نوں اک ایسا پلیٹ فارم دیاں گے جیہڑا اوہناں نوں زندگی دی تگ و دو دے وچ بہت زیادہ کامیابی تے کامرانی ساڈے توں سٹیپ بائی سٹیپ ملدی جائے گی۔ انشاءاللہ۔ تے تہاڈے توں علاوہ ساڈے کول بہت سارے بچے آئے رحمانی نیوز چینل دے اتے، جیہڑے اج کامیاب زندگی گزار رہے نیں۔ لوکاں نے اوہناں نوں دیکھیا، پسند کیتا، کیونکہ اک سوشل میڈیا ہی ایسی چیز ہے جیہڑی تہانوں ابھار کے اگے لے آندی ہے۔ جس طریقے دے نال تہاڈے نال گلاں ہو رہیاں تے کل ایہہ جیہڑی جوڑی سی بھین بھراواں دی، ایہناں نے ساڈا پروگرام لٹ کے رکھی رکھیا وے تے لوکاں نے کمنٹ کیتے، بہت زیادہ اصرار کیتا تے اج اسیں ایہناں دوناں نوں بلایا۔ اسیں بالکل اج ایہناں نال کوئی گل بات نہیں کرنی میاں صاحب، نہ اسیں ناظرین تے ایہناں دے وچ حائل ہونا وے تے ایہناں نوں اسیں کہنا وے کہ اج دونوں بھین بھرا سانوں کی سنا رہے او۔ عید دا دوسرا دن وی لٹ لیا۔ دوسرا دن وی ایہی لٹ لیا۔ پہلا دن تے ایہناں نے لٹیا سی تے اج عید دا دوسرا دن وی ایہی لٹ لیا۔ ٹھیک ہے۔ نہیں، نال نال تہاڈا ساتھ وی ہونا ضروری ہے تے ناظرین دا وی ساتھ ہونا ضروری ہے نا۔ ناظرین تے ویکھو نا ساتھ دے رہے نیں، ناظرین نے تے تہانوں لائک کیتا، بہت زیادہ لائک۔ بڑی مہربانی ہے ناظرین دی کہ اوہناں فرسٹ ٹائم وی سنیا تے بڑا لائک کیتا۔ جی، تے کی سنا رہے؟ منجلی والڑیا گانا سنا رہے ہاں۔ واہ رے واہ۔ کیا بات ہے۔ کمال، اپنے وقت دا اک نامور گیت سی منجلی والڑیا، پنجابی گیت ہے۔ تے ایہہ گل بھلی نہ۔ تے ایہہ گل بھلی نہ۔ تے اسیں ایہناں نوں بھلے نہیں۔ نہیں، اسیں بھلے نہیں تے دوسرے دن وی ایہناں نوں یاد کر لیا نا۔ او منجلی والڑیا، او توں تاں مُل ای او مٹیار، کدے نہیں جنے سی منی ہار، تینوں کر بیٹھی آں پیار منجلی والڑیا، میں گل بھلی نہ۔ نیناں والڑیے، او میری منجلی دی توں ایں تار، توں ای او میرا دین ایمان، تیتھوں وار دیاں جند جان نیناں والڑیے، نی ایہہ گل بھلی نہ۔ حشر دیہاڑے تائیوں شالا رک جاون ایہہ ویلے۔ پیار دے جتھے پھل کھڑے نیں، سدا مہکن ویلے۔ او تیرے دم دے نال بہار۔ او توں ای او میرا ہار شنگار۔ ساڈا روز ازل دا پیار نیناں والڑیے، نی ایہہ گل بھلی نہ۔ او منجلی والڑیا، او منجلی والڑیا، او توں تاں مُل ای او مٹیار، کدے نہیں جنے سی منی ہار، تیتھوں کر بیٹھی آں پیار منجلی والڑیا، میں گل بھلی نہ۔ میرے دل وچ چانن کیتا، روپ تیرے دیاں لوواں۔ رات دنے میں کراں دعاواں، تیتھوں دور نہ ہوواں۔ کریے پکے قول قرار۔ او جگ دی لکھ پئی آوے وار، اساں تاں توڑ نبھانا پیار منجلی والڑیا، میں گل بھلی نہ۔ او منجلی والڑیا، او توں تاں مُل ای او مٹیار، کدے نہیں جنے سی منی ہار، تینوں کر بیٹھی آں پیار منجلی والڑیا، میں گل بھلی نہ۔ نیناں والڑیے، او میری منجلی دی توں ایں تار، توں ای او میرا دین ایمان، تیتھوں وار دیاں جند جان نیناں والڑیے، نی ایہہ گل بھلی۔ بھلیں نہ۔ اج تہاڈے اس گیت نے، ایہہ سمجھ لو کہ جیہڑیاں اسیں دوپہر دے ٹائم قیمے والیاں ٹکیاں کھادیاں سن نا، اوہ ہضم ہو گئیاں۔ اور یقین کرو کہ اس گیت دے نال سانوں زیادہ ہور بھکھ لگ گئی۔ میں وی ایہہ کہہ رہی ساں، بھکھ لگ گئی، کیونکہ میری بھکھ بہت زیادہ ودھ چکی اے۔ تے اوہ نا اصغر صاحب نے اج وعدہ کیتا سی کہ میں گھروں کجھ پکا کے وی لیاواں گا۔ تے میرے خیال چ تھوڑی دیر بریک تے چلیے۔ تے باہر آئے نیں نا، پیٹ پوجا۔ باہر نان شان آئے نیں قیمے والے، قیمے والے نان آئے نیں، نال اوہناں کولڈ ڈرنک منگوائی اے بڑی زبردست قسم دی۔ اور انشاءاللہ ایہہ مراثی والا حساب نہ ہو جائے۔ کیہڑا؟ میں تہاڈے واسطے دیسی گھیو دے کریلے پکان لگا۔ جی، جی۔ ٹھا کر کے برتن ڈگیا، اوہنے آکھیا، "ہائے ہائے، چودھری صاحب ڈگ پئے جے۔" نہیں نہیں، ایہہ تے پکی گل اے نا، باہر ایہہ تے ساڈے سٹوڈیو چ موجود نیں، تہانوں خوشبو آ رہی اے بہترین گرما گرم نان دی۔ ناظرین، ہور کوئی گل وی نہیں، ملنے آں کھانے توں بعد۔ کھانے توں بعد، بریک توں بعد ایتھے ہی رہنا۔ Science based school. Science based school. Science based. یہ ہے میرا پیارا سکول، میری آنکھ کا تارا سکول۔ رنگوں کا گلستان بھی ہے۔ اور ٹیچر کی شان بھی ہے۔ اور سائنس کا جہان بھی ہے۔ اور کھیل کا میدان بھی ہے۔ نماز بھی اذان بھی ہے۔ یہ ہے میرا پیارا سکول، میری آنکھ کا تارا سکول۔ ہم جانتے ہیں کہ اسکول بچوں کے لیے کتنا اہم ہے، اس لیے سائنس بیسڈ اسکول میں ہم دیتے ہیں بچوں کو ایسی تعلیم و تربیت کہ وہ زندگی کے ہر میدان میں رہیں سب سے آگے اور کامیابی چومیں ان کے قدم، کیونکہ ہر بچہ منفرد ہے اور ہم پروان چڑھاتے ہیں اس کی انفرادیت۔ سائنس بیسڈ اسکول، علم کا جہان، کامیاب ہر میدان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، welcome back. Madam, تسیں گئے سو روٹی کھان واسطے، روٹی کھا کے تسیں آ گئے۔ اج عید دا دوسرا دن، نان قیمے والے۔ میں اوتھے ہی چھڈ دتے نیں۔ جدوں مینوں پتا لگا بصیرت چشتی صاحب آ رہے نیں، میں نان اوتھے ہی چھڈ دتے۔ میں کہیا کھانا تے اوہناں نے لیانا سی۔ ناظرین، تہانوں پتا ہوئے گا، کل جیہڑا پروگرام ہویا سی، عید دے پہلے دن اسیں اکٹھے ہوئے ساں، تاں بصیرت چشتی صاحب نے آکھیا سی جی انشاءاللہ تعالیٰ کل نوں نلیاں والا گوشت میڈم۔ اصل بٹاں نوں، ایہہ جیہڑے گجراں دے بٹ نیں نا، ایہناں نوں کھان توں سوا کوئی گل نہیں ہور ہوندی۔ تے ساڈے میڈم فوزیہ وی بٹ نیں سارے۔ اسیں کھان واسطے جینے آں، ایہناں دا سانوں پتا نہیں۔ اج عید دا دوسرا دن تے ساڈے کول عید دا وڈا دن تے مہان گوجرانوالہ دیاں، لیجنڈ آف گوجرانوالہ نہیں بلکہ لیجنڈ آف پاکستان، جیہڑے پنجاب دی دھرتی دے اوہ سپتر جنہاں نے سیاست دے وچ لوکاں دی خدمت کیتی، سیاست دے راہیں لوکاں دی خدمت کیتی۔ اور میں ایہہ ہر سٹیج تے گل کرنا ہوندا کہ میری جیہڑی نا فیورٹ شخصیات ایہہ دونوں، بلکہ اس وقت چاروں جیہڑیاں شخصیات نیں میریاں فیورٹ نیں۔ سب توں پہلے ساڈے نال رحمانی ویلفیئر ٹرسٹ نال، رحمانی نیوز نال پہلے دن توں جڑی ہوئی شخصیت، جدوں وی کدی اسیں رحمانی ویلفیئر ٹرسٹ دے راہیں جیہڑیاں ساڈیاں طالبات جدوں فری ہوندیاں نیں، فارغ ہوندیاں نیں، سلائی کڑھائی، بیوٹی پارلر سکھ کے اوہناں نوں جدوں انعامات the time ہوندا اے تے بصیر چشتی صاحب جیہڑے نیں خود جا کے بچیاں نوں انعامات دیندے نیں، تقریباً لکھ روپیہ ہر پروگرام تے۔ اگے اگے رہندے۔ ہر رحمانی ویلفیئر ٹرسٹ نوں اوہ سمجھدے نیں کہ ایہہ ویلفیئر اک ادارہ اے اور رحمانی نیوز دی جدوں وی آؤن گے، رحمانی نیوز دی پوری ٹیم نوں، سارے عملے نوں 2-2 ہزار روپیہ عید دے کے جاندے نیں۔ ایہناں دی یعنی پہلے دن توں سرپرستی کرن والی شخصیت جناب بصیرت چشتی صاحب۔ ایہناں دی پارٹی اے جی TLP Pakistan, جیہڑی تحریک لبیک پاکستان، اور گوجرانوالے دی ابھردی ہوئی سیاسی سماجی شخصیت، سماجی تے پہلوں سن، ہن سیاسی ہو گئے نیں۔ اوہناں دے نال ہر دل عزیز شخصیت، میری فیورٹ شخصیت، اس واسطے میں آکھنا واں، ایہہ میرے حلقے دے MNA رہ چکے تے ساڈے پنڈ دے جدوں سارے راہ ٹٹے سن تے سوئی گیس دا تے اوہ کم جیہڑے لوکی، جدوں کماں دی گل ہووے تے لوکی آہندے نیں یار امتیاز صدر وڑائچ جیہڑا نا اوہ مطلب ایہہ جٹکی گل آ۔ تے لوکاں دے دلاں دے اتے راج کرن والی شخصیت۔ ساڈا حلقہ بے شک ایہناں دا نہیں رہیا ہن، لیکن اج وی لوک ایہناں نوں دعاواں دے وچ یاد رکھدے نیں۔ ساڈے حلقے چ نہیں رہے تے ساڈے حلقے چ رہ گئے نیں، گل تے اوتھے ہی رہ گئی نا۔ Thank you جی، بہت شکریہ جی، بہت شکریہ۔ کماں دے حوالے نال ہون یا یادداشت دے حوالے نال، ایہناں دے واسطے میرے کول الفاظ کوئی نہیں کہ ایڈی اچھی شخصیت جنہاں نے اوہناں لوکاں دے کم کیتے، جیہڑے لوکاں نوں کوئی پچھدا نہیں سی۔ جدوں وی کوئی کم کرن واسطے گیا، اوہناں کہیا، "یار، کسے پنڈ دا کوئی راہ دسو بنن والا، یا مینوں دسو کہ میں، تہانوں سوئی گیس دی ضرورت ہے۔" اور پاکستان چ ریکارڈ سوئی گیس پنڈاں چ لوکاں دے ڈیریاں دے وچ پہنچان والی شخصیت۔ ایہدی اک میں مثال دیاں گا کہ ساڈے سارے پنڈ دے سوئی گیس دے کنکشن لگ گئے۔ تے میں ایہناں دے پی اے نوں آکھیا، میں کہیا، "یار، میرا کنکشن نہیں لگا۔" اوہناں نے ایہناں نوں جو دسیا نا کہ اچھا، اصغر پہلوان دا نہیں لگا۔ ایہناں نے، یقین کرو، ایہہ میں، عید دا دن ہے اور میں کدی، الحمدللہ، اس مائیک دی وجہ نال میں ادھی دنیا پھری ہے، میں کدی وی غلط بیانی نہیں کیتی، نہ کدی کسے دی جھوٹی صفت کیتی ہے۔ چوہدری صاحب نوں جدوں پتہ لگا، ایہناں نے اپنے، پتہ نہیں ایہنے کی ایہناں نوں فون کیتا، ایہہ 2 وجے دی گل ہے، شام تقریباً 6 وجے اک ٹیم آئی، اوہ ساڈے گھر دے اگے نا گڑھا کھودن ڈہے پئے۔ تے اسی آکھیا، یار، اسی تے ڈیمانڈ نوٹس وی نہیں دتا، اسی پیسے وی نہیں دتے، ایہہ کی گل ہے؟ اوہناں آکھیا جی، تہاڈا چوہدری صاحب دا خصوصی آرڈر ہویا کہ تہاڈے گھر جیہڑا نا کنکشن جیہڑا۔ میں کہیا، یار، جیہڑا اوہ، جیہڑی فیس فوس؟ اوہناں کہیا جی، فیس بعد چ تاری جائے گی، تے اک خدا دا واسطہ جی، کنکشن لوا لو۔ ایہہ تے اک کم دی گل دس دتی جے کہ ہن میرے حلقے چ نیں تے میرے گھر گیس کوئی نہیں، تے ہن میری وی لگ جائے گی۔ میں تے فائدے چ رہ گئی اج۔ ایہناں واسطے کوئی مسئلہ نہیں۔ یعنی کہ ایہناں دی گلاں سنائیے تے لوک مثالاں دیندے نیں۔ اس توں بعد اگلی شخصیت، جیہڑی پگڑی والی شخصیت تسی ویکھ رہے ہو، چوہدری صاحب دا تعلق جیہڑا پاکستان پیپلز پارٹی دے سینئر رہنما نیں اور جنہاں نے سیاست اور ویلفیئر نوں نیکی سمجھ کے کیتا۔ بے شک۔ اوہناں دے نال اگے جیہڑی بابائے سیاست ساڈے گوجرانوالہ دے، سیاست دی دنیا دے بے تاج بادشاہ، یعنی کہ جدوں لوکی آہندے ہوندے نیں نا بھئی نون لیگ جیہڑی ایہناں نے ہار جانا ہے، کوئی سیٹ نہیں ہونی، چوہدری صاحب اودوں وی جت جاندے نیں۔ تے میں بالکل چھوٹا جیہا ساں، میرے حلقے دے، سمجھ لو کہ سدا بہار ایم پی اے، سدا بہار منسٹر۔ تے مینوں بڑی چنگی طرح یاد ہے، ساڈے پنڈ دے وچ لوکاں نے کہیا جی کہ سانوں نا بچیاں دا سکول چاہیدا ہے، سرکاری سکول چاہیدا ہے مڈل تک۔ چوہدری صاحب دے اوہ اج وی الفاظ، پہلی دفعہ جدوں منسٹر بنے، وزیر تعلیم پہلی دفعہ بنے یا دوسری دفعہ، مینوں ایہہ یاد نہیں، میں چھوٹا جیہا ساں، اسی پچھے بچیاں، وڈے ساڈے جیہڑے نیں اوہ بہہ کے گل بات کردے ہن تے سکول دے وچ، پرائمری دے وچ اکٹھ ہویا، دنیا اکٹھی ہوئی، دوویں پنڈ بڑی خوشی جی، چوہدری صاحب اج ساڈے پنڈ آ رہے نیں، جد کہ ایہناں نے سانوں کوئی اعلانات کرنے نیں۔ سولنگ، اودوں پی سی دا رواج نہیں سی، اودوں سولنگ دا رواج سی۔ ساڈے پنڈ دیاں گلیاں دے سولنگ لگ گئے کم۔ اخیر بندے آکھن لگے جی کہ بچیاں واسطے جیہڑا نا جی سانوں مڈل سکول چاہیدا ہے۔ ایہناں آکھیا، یار گل سنو، مینوں اوہ الفاظ اج وی نہیں بھلدے۔ ایہناں آکھیا، یار گل سنو، بچے دے جیہڑے ہوندے نیں نا، منڈے جیہڑے ہوندے نیں، اوہ نال دے دور پنڈاں دے 5-10 کلومیٹر وی دور جا کے پڑھ سکدے نیں۔ اوہ بچیاں جیہڑیاں دور نہیں جا سکدیاں۔ ایہہ تقریباً سن 86-87 دی گل ہے۔ ساڈے پنڈ دے وچ اس دور دے وچ مڈل سکول بنایا، جیہڑی کہ اج وی لوک ایہناں دی مثال دیندے نیں۔ ایہناں نے ایہہ گل ٹھیک کیتی سی کہ اگر اوہ مڈل سکول نہ ہوندا تے ساڈے پنڈ دیاں بچیاں پڑھدیاں نہ۔ بچیاں پڑھدیاں۔ میں تے پتہ کی، تہاڈی گل غور نال سندیاں سندیاں ایہہ ذہن چ رکھیا میں کہ ایسے توں اصغر پہلوان 8 توں اگے نہیں پڑھیا کہ اوہناں نے سکول ہی مڈل تک رکھیا، لیکن اوہ کڑیاں دا ہو گیا، بعد چ ایکسپلین ہویا، نہیں تے میں تہانوں کہنا سی تد ہی 8 پڑھے ہو نا۔ ہاں، چلو، تہاڈی نظر چ الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے۔ میں ایف اے، میڈم جدوں تہاڈی شادی میں تہاڈی گل کھڈوائی۔ اس توں بعد ایہناں دے بارے اگر گلاں کریے تے اک وقت چاہیدا ہے۔ تے ہن گلاں پتہ کرنے آں، تہانوں ایہہ شخصیت دے بارے وی پتہ چل جائے گا لوکاں دی۔ اسے طریقے نال ساڈا، اسی چونکہ اک شریف، ویلفیئر کرن والے بندے آں تے ساڈا شریف سیاستداناں نال میڈم تعلق ہے۔ جیہڑے اس طرح دے بندے ہون، اوہ ساڈی، جیہڑے بندے غلط بیانیاں والے ہون، سانوں اونج ہی چھڈ جاندے نیں۔ تے اگلی جیہڑی شخصیت ہے، بڑی خوبصورت، بارعب شخصیت ہے۔ اج توں تقریباً 40 سال، 30 سال پہلوں پچھاں جائیے نا، تے جدوں اسی کبڈی شروع کیتی تے ایہناں دے والد محترم ڈی ایس پی سن، گوجرانوالہ پولیس ٹیم دے کوچ، تے ساڈی انگل پھڑ کے تے ٹرنا سکھایا۔ فیر مینوں کمنٹری، ہتھ چ سپیکر پھڑا کے آکھیا کہ پہلوان صاحب، تسی کمنٹری کرو۔ میں میلیاں ٹھیلیاں تے کمنٹری کردا ساں۔ ایہہ 1900 تے تقریباً 92-93 دی گل ہے۔ فیر کمنٹری اوہناں نے مینوں شروع کرائی۔ اس توں بعد جدوں ایہہ شخصیت نال ملاقات ہوئی، اوہناں دے برخوردار، میں مشتاق شیرازی صاحب، ڈی ایس پی صاحب دی گل کراں گا، پرانے سارے لوک اوہناں نوں جاندے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ سی اک شخصیت جنہاں نے خالد حسین۔ خالد شیراز صاحب، اوہناں دے بارے میں گل اس واسطے لمی نہیں کراں گا کہ اوہناں نوں دنیا جاندی ہے۔ اوہناں دی خدمت دے حوالے نال دنیا دے وچ جیہڑے بندے چنگے کم کردے نیں، میڈم، اوہناں نوں لوک چنگے لفظاں نال یاد کردے نیں۔ تے اوہ ایسی شخصیت سن، اوہناں دے آہندے نیں بوہڑ دے تھاں تے بوہڑ ہی اگدا ہے۔ اوہناں دے برخوردار جیہڑے کہ جنہاں نے بلے دا بلا نہ ہووے تے متھے پھلی ضرور ہوندی، مینوں یاد آ گئی۔ چوہدری صاحب، ایہہ میڈم جیہڑے ساڈے نال کوئٹہ توں نیں، ایہہ میری شگردی پے گئے کہ میں پنجابی سکھنی اے۔ اک پروگرام چ اساں گل کیتی کہ بلے دا بلا نہ ہووے، متھے پھلی ہوندی اے۔ مینوں ایہہ گل دی سمجھ نہیں آئی، فیر اسی ٹرانسلیشن کر کے سمجھایا بھئی ایہہ گل اے۔ ہن جتھے ایہو جیہی گل آئے تے مینوں یاد رہندی اے تے فیر میں فٹافٹ مثال دینی آں، بلے تے بلا نہ ہووے تے پھلی متھے ضرور ہوندی اے۔ یعنی کہ اگر سیم اپنے باپ دے نہ ہووے نا، کوئی نہ کوئی عادت اپنے پیو دے بندہ لے جاندا اے۔ تے جنہاں نے پاکستان ہاکی ٹیم دی نمائندگی کر کے ادھی دنیا پھری، رشیا دے کوچ بنے ہاکی ٹیم دے، اور پاکستان دا بہت وڈا سرمایہ، لیجنڈ آف پاکستان۔ ایہناں دے پرانے جے تسی، ٹی وی دا جدوں عروج سی، اودوں دے تسی میچ دیکھو تے اگلی صف دے وچ ہو کے پاکستان دی نمائندگی کر کے تے کھیڈن والی شخصیت۔ اور سب توں وڈی گل اے، سید بادشاہ نیں تے مینوں ہمیشہ دعاواں دیندے نیں، میرے چینل واسطے ہمیشہ سپورٹ کردے نیں، میرے واسطے ہمیشہ۔ ایہناں کول، اج کل الائیڈ بینک دے منیجر نیں میڈم، تے جدوں وی کدی سانوں مشکل پیش ہوندی اے چینل دے حوالے نال یا کوئی پولیس دے حوالے نال، تے کدی کسے ایم پی اے، ایم این اے نے اینا کم نہیں کیتا جنے کہ اللہ تعالیٰ دی ذات نے ایہناں دے تعلق اور ریلیشن بنائے نیں۔ گورنمنٹ آف کالج دے لاہور دے پڑھے تے اج الحمدللہ ساڈا سرمایہ نیں۔ میں اوہناں نوں وی جی آیاں نوں، ویلکم جی۔ تے گل بات دا سلسلہ میڈم کیویں شروع کریے؟ لوک بہت وڈے نیں، بہت چھوٹے آں، ایہہ مینوں سمجھ نہیں آندی۔ میری تے بھکھ والی گل اے جیہڑی بصیرت چشتی توں شروع ہونی اے، فیر اگوں اگوں چل آندے رہواں گے گل۔ میں، چشتی صاحب، تسی کل کھانے دا وعدہ کیتا، لیکن کھانا میں پہلوں کھوا دتا تہاڈے آن توں پہلے۔ میں قسمے چھڈ دتا جی، میں بھکھی جے۔ نہیں، نہیں، جواب آیا۔ نہیں، نہیں، جواب تے میں تہانوں اک ساہ تے 365 دے سکنا، پر میرا تسی مکمل کر لو۔ 366 دے دیو، مینوں کوئی سکون ملے۔ اچھا میڈم، چلو کھان پین دیاں گلاں تے ہوندیاں نیں، جو نصیباں دے وچ رب نے لکھیا ہوندا، اوہ انسان نوں ملدا ہی ملدا۔ تے اللہ تعالیٰ دی ذات تہاڈے نصیباں دے وچ جے کھابے رکھے نیں، تہانوں ضرور ملن گے۔ ملن گے، ہنے ہی صبر کر۔ تے جناب، سب توں پہلے جناب بصیرت چشتی صاحب، کل دا دن تے تسی ساڈے نال سٹوڈیو دے وچ گزاریا، اج دا دن تہاڈا صبح دا، کیونکہ تسی ہن پہلوں سماجی رہنما سو، ہن سیاسی رہنما وی ہو گئے۔ اک جیہڑی ابھردی ہوئی پارٹی پاکستان دی، ٹی ایل پی، اوہدے تسی، پورے پنجاب دے وچوں تہاڈی ہی سیٹ اناؤنس ہوئی اے کہ تسی ساڈے امیدوار ہو۔ تے کی ویکھ رہے ہو، ملکی حالات دی گل کریے یا اسی عید دی گل کریے؟ مینوں سمجھ نہیں پئی آندی، کیونکہ ایہہ دوویں کر لیں۔ اس طرح دے بندے ہون تے سیاسی گل نہ ہووے، گل دا سوال۔ نہیں، اج تے تھوڑی سیاسی ہی گل کیونکہ پارٹیاں تن وڈیاں نیں۔ بالکل اوہ جی۔ پاکستان دیاں وڈیاں تن پارٹیاں۔ اج عید دا دن اے، اسی عید دی گل کریے۔ تے جی، چشتی صاحب، کس طرح دا دن گزریا؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ یا الٰہی خیر گردانی بحق شاہ عبدالقادر جیلانی۔ بسم اللہ الرحمن۔ سبحان اللہ۔ ویکھو جی، میرے پیر و مرشد شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ، حضور غوث پاک رضی اللہ تعالیٰ فرماندے نیں، میں اللہ تعالیٰ دے تمام رجسٹر کھنگال کے ویکھے نیں۔ واہ۔ میں اللہ تعالیٰ دے، ہاں، تمام رجسٹر کھنگال کے ویکھے نیں، مینوں کسے نوں کھانا کھوان توں وڈا اجر ہی کوئی نہیں لبھا۔ واہ، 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 واہ۔ اس توں وڈا اجر ہی کوئی نہیں لبھا اللہ تعالیٰ۔ بیسکلی ایہہ جیہڑی قربانی ہے نا، ایہہ قربانی ناں ہی اس چیز دا ہے کہ ماڑیاں لوکاں نوں یا جیہڑے مستحق لوک نیں، اوہناں تک گوشت نوں پہنچائیے۔ یعنی بٹاں تک نہ پہنچائیے۔ بٹ تے جناب ادھا ملک کھا گئے نیں، 35 سال توں پنجاب کھا گئے نیں، ایریگیشن تباہ بٹاں کر چھڈی ہے، مطلب زراعت ساڈی تباہ کر چھڈی ہے بٹاں، اوہناں اسی کی کہہ سکدے آں؟ ٹھیک ہے، تے ایہدا میں تہانوں جواب نہیں دے رہی، پہلے ثواب لے لیا جی کھانا کھوان دا۔ نہیں۔ کہ بھئی سب توں نیکی وڈی ہے۔ تے اچھا، گل سن کے میڈم۔ گل ایہہ ہے کہ جیہڑی گل ہے سیاسی، جتھے قبلہ ساڈے بابا جی چوہدری اقبال صاحب بیٹھے ہون اور اللہ تعالیٰ ایہناں نوں زندگی، تندرستی، صحت دے اور ایہناں دا سایہ گوجرانوالہ تے اور ساڈے تے تا دیر سلامت رکھے۔ میں گوجرانوالہ دی سیاست دے وچ دو بندے ویکھے نیں، اک بابا جی، اک پیر غلام فرید صاحب۔ اج تک جیہڑا بندہ ایہناں کول گیا ہے نا، ایہناں کدی کسے نوں کم لئی گیا ہے نا، تے ایہہ نہیں پچھیا تیرا حلقہ کیہڑا ہے۔ واہ۔ تیرا حلقہ کیہڑا ہے؟ ادروائز سیاسی بندیاں کول کم کرانا ہوندا ہے نا، تے یقین جانو کہ اسی پہلاں پچھنا، فلانے بندے نوں لے کے آ، فلانے نوں جاننا ہے۔ اوہ اک انسان نوں، سائل نوں انڈر ایسٹیمیٹ کرنا۔ مطلب اک اوہ پریشان ہو جاندا، ان بیلنس فیل کردا کہ میں پہلاں فلاں بندے نوں آکھاں، فلاں نوں لاں لاں، فیر جاں، وی کتھوں دا، کل نوں ووٹ دے گا۔ بابا جی دے وچ ایہہ کوالٹی میں ویکھی ہے کہ ایہناں اج تک کدی کسے نوں ایہہ نہیں پچھیا کہ توں کس حلقے دا ایں، کل نوں ووٹ دئیں گا نہیں دتے، توں دتے نیں نہیں دتے۔ ٹھیک اے، اوہ ساڈی عزیز و اقارب، اوہ دوست احباب، اوہ آہندے نیں کہ بابا جی دی برادری گجر اے، لیکن بابا جی ایم پی اے جٹاں دے ہوندے رہے۔ جی، اس طرح ہی، اس طرح ہی۔ بابا جی دے۔ تے چوہدری امتیاز صاحب شرافت دا اک ناں اے، حقیقت مطلب ریزنیبل سیاستدان نیں اور شاہ صاحب نیں، تے شاہ صاحب دے تے فیر آلِ رسول نیں۔ ایہہ سرکار، میں تہاڈی گل ایہہ کرن گے جناب، اسی تے ایہناں دی سناں گے تے کوئی سبق حاصل کراں گے۔ تہاڈی گل وڈی ہوندی اے جی۔ جیہڑے حق ہوندا اے، اوہ تادیر ہوندا اے۔ جی۔ جھوٹ، منافقت جیہڑی، اوہ چند دن چمکدی تے ہے، لیکن اوہ جلدی ختم ہو جاندی اے۔ میں تہانوں دسیا اگے کہ بہت چھوٹا ساں۔ جی۔ میں تیسری چوتھی کلاس، پنجویں کلاس چ ہوواں گا جدوں میں چوہدری صاحب نوں پہلی وار ایم پی اے ویکھیا۔ اودوں اسی بچے ساں تے چوہدری صاحب نے یا امتیاز حیدر وڑائچ صاحب نے یا جیہڑے وی کوئی وی سیاستدان، جی، بالکل۔ جیہڑے لوک حق تے چلدے نیں، اللہ تبارک و تعالیٰ ہمیشہ مدد اوہناں دی کردا اے۔ بے شک۔ لوکاں نوں، سانوں سمجھ نہیں ہوندی۔ جی چوہدری صاحب، ماشاءاللہ، تسی دلاں دے اتے راج کیتا تے ایہہ 5-4 سال پچھوں خاموشی وی رہی۔ اج کل فیر تسی ماشاءاللہ پہلیاں صفاں دے، پاکستان پیپلز پارٹی دے وچ پہلیاں صفاں دے وچ ہو کے تے کردے ہو پئے۔ تہاڈے افضل چن صاحب دا میں کل اک بیان پڑھدا ہاں پیا، اوہنے آکھیا جی اگر پیپلز پارٹی جتنا چاہندی اے تے ایہنوں چاہیدا اے کہ تحریک انصاف دے نال الحاق کر کے چلے۔ اوہ وی تہاڈے سینئر رہنما نیں، ماہر تہاڈا وی ناں اے اوہدا، افضل چن دا بھاویں کس طرح دے لفظاں چ ناں اے، لیکن اوہدا ناں تے ہے۔ ایہہ کی گل ہوئی کہ تسی اک پاسے تے تحریک انصاف نوں، تہاڈے صدر صاحب جیہڑے نیں، بابا جی زرداری صاحب جیہڑے نیں، آہندے نیں کہ ایہہ ختم ہو گئی اے، تے تہاڈے جیہڑے ورکر نیں اوہ ایہہ گل آہندے نیں کہ سانوں ایہناں نال دیکھو جی، جتھوں تک، بہت شکریہ کہ اج دے تہاڈے اس پروگرام چ میں شامل ہاں۔ بہت مہربانی، تساں مینوں انوائٹ کیتا اور میری عزت افزائی ہوئی۔ گزارش ایہہ وے کہ اج عید دا دن اے۔ عید دا دن دا بنیادی تقریباً اسی جنے پاکستانی ہاں اور بالخصوص جیہڑے سیاستدان ہاں، ساڈی خواہش ہوندی اے کہ اوہ لوک جیہڑے ساڈا ساتھ دیندے نیں یا نہیں دیندے، اسی عوام دے وچ رہیے تاکہ عوام دے اپنیاں عید دیاں خوشیاں اوہناں دے نال تقسیم کریے، اوہناں دے نال انجوائے کریے۔ اور اگر بہت سارے لوک اس پوزیشن چ وی نہیں ہوندے کہ اوہ اپنے عید نوں سیلیبریٹ کرن، اگر اسی اوہناں دے نال وی بہتر حالات اوہناں دے بنا سکیے تے ایہو جیہا رول ہوندا۔ میرا وی عید دا پہلا دن اور دوسرا دن جیہڑا اے، اوہ اس طرح ہی گزریا کہ میں اپنے لوکاں دے نال، اپنے ساتھیاں دے نال، اپنے ووٹراں دے نال، اپنے محلے داراں دے نال، اس طرح اوہناں دے نال ٹائم گزاریا اے تاکہ اوہ محسوس کرن کہ ایہہ ووٹ لے کے نرا نہیں نس جاندا، بلکہ ساڈا ساتھی اے، ساڈا بھرا۔ جتھوں تک کہ ایہہ عید دا میں گزارش کر رہیا ساں۔ اور انج ہی سانوں چاہیدا اے، ایہہ بڑا وڈیاں یاداں نیں، وڈی مثال اے، قربانی دی اک بڑی وڈی مثال اے۔ تاں اسی مذہبی طور تے، ہسٹوریکلی we ویکھیے، تاریخی طور تے، تے ایہہ دن جیہڑا اے، حضرت اسماعیل دی اوہ یاد دے حوالے نال وی اک بڑی وڈی قربانی اے۔ تے میں سمجھنا کہ سانوں صرف اک قربانی دے حوالے نال نہیں، ایہدے چ اپنے آپ دی بہتری، اپنی اصلاح کرن واسطے وی، کہ اسی وی کسے واسطے قربانیاں دے دئیے، کسے دی بہتری واسطے اسی وی اپنے حالات نوں اوہدے نظر کریے۔ تو اس طرح میری تے عید گزری اے۔ جتھوں تک سیاسی حالات دا تعلق اے، سیاست کدی کسے دی اک دی نہیں ہوندی۔ اسی اس وقت مسلم لیگ نون دے نال کولیشن دے وچ ہاں۔ چوہدری صاحب وی ماشاءاللہ، اوہناں دے ایم پی اے وی سن، پہلے وی وزیر رہندے نیں، بڑی سیاسی قد کاٹھ اے ایہناں دا۔ اسی ہن نون دے نال کولیشن اے اور تسی زرداری صاحب دا بڑی واری انٹرویو اساں سنیا اے کہ اوہناں کہیا جی میں میاں شہباز شریف نوں آفر دتی سی کہ میں تینوں وزیر اعظم بنانا چاہندا۔ تے اوہناں دا اپنا بلاول بھٹو زرداری صاحب ایتھے وزیر خارجہ نیں۔ تو اس واسطے ایسا مسئلہ نہیں ہے کہ کوئی ندیم افضل چن دا اپنا نقطہ نظر ہو سکدا اے۔ اوہدا اپنا نقطہ نظر اے، اوہ پارٹی دا نقطہ نظر نہیں ہے، نہ ہی اوہ پارٹی لیڈرشپ دا، بلاول صاحب دا یا زرداری صاحب دا نقطہ نظر۔ ایہہ اک پارٹی دے رکن دا ایہہ نقطہ نظر ہو سکدا اے، لیکن پارٹی دا نقطہ نظر ایہی اے کہ اسی رل کے اک گورنمنٹ بنائی اے، اسی ایہنوں چلائیے اور اوہ مہنگائی اور لوکاں دے جیہڑے مسائل نیں، اوہناں نوں حل کرن دی کوشش کریے۔ جیہڑا 4-5 سال چ جیہڑا وگاڑ ہویا، جیہڑے حالات بدلے، پچھلے جیہڑے I am F کولوں تاریخی قرضے سابقہ حکومتاں نے لئے، اور اوہدی وجہ توں اج مہنگائی اینی اے کہ عام بندہ وچارا، اوہدا زندگی گزارنا اوہدے واسطے بڑا مشکل ہو گیا۔ تے اس واسطے اسی اس کولیشن گورنمنٹ چ ایہہ توقع کردے آں، انشاءاللہ کوشش کر رہے آں کہ اسی اوہ مہنگائی تے کنٹرول کریے، لوکاں دے مسائل حل کریے، کلے بجلی دا اے، کسے پٹرول دا اے، کلے مختلف جیہڑے مسائل نیں، ایہناں دیاں قیمتاں نوں اس قابل لیائیے کہ عام آدمی تے اینا بوجھ تے ہوندا ای اے، لیکن اسی اوہدے واسطے آسانیاں پیدا کریے۔ بیسیکلی ساڈی کولیشن گورنمنٹ دا ایہہ ساڈا۔ اصغر بھائی بڑیاں اچھیاں گلاں کر دتیاں، بنسبت ایہدے کہ اسی ایہناں نوں کہندے کہ غریب عوام واسطے آواز اٹھاؤ، اوہ تے خود ہی ایہدے بارے چ آواز اٹھا رہے نیں اور گل کر رہے نیں۔ تے انشاءاللہ تعالیٰ سانوں بڑی امید اے کہ غریب عوام واسطے کجھ نہ کجھ ریلیف جیہڑا ملے گا۔ کوئی وی حکومت ہوئے، کوئی وی حکومت ہوئے، اوہدی بنیادی کامیابی ایہہ ای ہوندی اے کہ لوکاں دے مسائل جیہڑے نیں اوہ حل کیتے جان، لوکاں دے حالات زندگی نوں بہتر کیتا جائے، اوہناں دی تعلیم نوں بہتر کیتا جائے، اوہناں نوں صحت دے جیہڑے مسائل نیں اوہناں نوں حل کیتا جائے۔ تو بنیادی طور تے عوام دی بہتری کرنا ہی حکومت دی اولین ترجیح اے۔ کیوں چاہی صاحب؟ جی سر جی۔ ایہہ نمائندگان جیہڑے ہوندے نیں، ساڈے سلیکٹڈ نمائندگان ہوندے نیں، اوہناں دی ذمہ داری ہوندی اے کہ اوہناں دے اپنے حلقے دے مسائل جیہڑے نیں اوہ حل کرن۔ مینوں بہت چنگی طرح یاد اے، جدوں موڑ امین آباد دا، گکھڑ دا علاقہ، قلعہ داد سنگھ دا علاقہ ایم این اے دا سی، اودوں چوہدری صاحب جیہڑے وفاقی وزیر سن، وزیر مملکت، موڑ امین آباد اک انڈر پاس دی وجہ دے نال نا اک لوکاں نے ہڑتال کیتی اور روڈ دے اُتے روڈ نوں روکیا۔ پولیس دی طرفوں اور موٹر وے دی طرفوں بہت وڈا پرچہ ہو گیا۔ اوہدے وچ تقریباً 1000 بندے تے پرچہ ہویا، جنہوں وی پولیس پھڑ کے تے لے جاوے۔ اوہ بڑے لوک پریشان۔ چوہدری صاحب نوں جدوں پتہ لگا کہ لوکاں دی، عوام دی پریشانی اے، ایہہ میری ذمہ داری اے۔ جی۔ ایہناں نے اس دور دے جیہڑا ڈی I جی سی یا آر پی او سی، اوہنوں مل کے تے اوہناں نال بہہ کے اوہناں دے اگے ریکویسٹ کیتی یا جس طرح وی کیتا کہ ایہہ میرے حلقے دی عوام اے، ایہناں نوں مصیبت دے وچوں کڈھیا جائے۔ اور مینوں اوہ بہت چنگی طرح یاد اے، اوہدے وچ نون لیگ دے وی لوک سن، اوہدے وچ پیپلز پارٹی دے وی لوک سن، تحریک لبیک دے وی سن، ساریاں پارٹیاں دے لوک سن۔ تے چوہدری صاحب نے یعنی کہ اپنے حلقے دی عوام واسطے اینا کیتا۔ جی، ساڈے بلکہ ہن تے اج کل ماشاءاللہ، ایہہ میں پچھلے دناں چ قوالی اک ویکھدا ساں، اوہدے وچ دربار دے اُتے سرکار بیٹھے نیں، چوہدری صاحب جنہاں نے سیاست دی بہت لما دور ویکھیا اور لوکاں دی خدمت دے حوالے نال اپنے آپ نوں پیش کیتا۔ بابا جی، میں تاں پہلوں ساری عمر ہی چاچا جی آہندے، ہن بابا جی آکھنا۔ اج ماشاءاللہ ٹوپی وی رحمانی ٹوپی اساں پاتی۔ تے ساڈے چاچا جی چوہدری محمد اقبال صاحب، مینوں ایہہ دسو کہ سارے لوکاں دا خیال اے کہ نون لیگ دے جیہڑی ایہہ پنجاب گورنمنٹ دے جیہڑے دوسرے نیں، وزیر اعلیٰ نیں یا وزرا لوک دوسرے نیں، ایہہ نون لیگ دے جیہڑے نا لوک نیں زیادہ تر۔ ایہہ مینوں دسو کہ کیا نون لیگ کوئی پنجاب دے وچ ترقیاتی کم نظر نہیں آ رہیا نون لیگ دی طرفوں، موجودہ گورنمنٹ جیہڑی اے؟ نہیں، عزیز صاحب، گل اس طرح اے کہ جیہڑی تسی گل کیتی نا کہ نون لیگ دے نظر آندے نیں، نون لیگ دا اک وی بندہ ایس ویلے the government چ نہیں ہیگا۔ کیئر ٹیکر۔ ایہہ تہانوں غلط فہمی ہوئی، ایہہ ساری کیئر ٹیکر گورنمنٹ اے، نہیں بنیا۔ نہیں، لوکاں دا خیال اے کہ نہیں، نہیں، ایہناں دا کوئی پولیٹیکل کیریئر ہی نہیں ہیگا۔ ایہہ تے پتہ نہیں کتھوں کتھوں آئے نیں، اپنے اپنے جگہ بڑے اچھے ہون گے اور اچھے دوست نیں، اچھے مہربان نیں، لیکن سیاسی پارٹی دے لحاظ نال نون لیگ دا اک وی بندہ کیبنٹ چ شامل نہیں ہیگا، جیہڑی صوبائی کیبنٹ اے، جنہاں دی ایس ویلے کیئر ٹیکر گورنمنٹ اے۔ ٹھیک۔ باقی رہ گئی وفاق دی گل، وفاق دی تے جیہڑی اوہ کولیشن گورنمنٹ اے، اوہدے وچ چوہدری صاحب دے بندے نیں، ساڈے بندے نیں، مولانا فضل الرحمان دے بندے نیں، وزیر اعظم جیہڑے نیں اوہ اپنا میاں شہباز شریف صاحب نیں۔ جی۔ اور اج دا میں تہانوں بیان دس رہیا کہ جناب بلاول بھٹو صاحب نے بیان دتا اے کہ میں اینا محنتی شخص اج تک نہیں ویکھیا جنا میاں شہباز شریف صاحب نیں۔ اور جس طرح ملک نوں چلا رہے نیں، میں اس طرح دا بندہ اج تک نہیں ویکھیا۔ نہیں، سارے تسی جو صاحب پچھلا دور بلاول بھٹو دا بیان آیا۔ ہاں، آئی نو۔ تازہ ترین۔ اس طرح ساڈی پوزیشن چلدی پئی اے بڑے پیار اور محبت نال۔ مولانا فضل الرحمان صاحب ساڈی پی ڈی ایم دے صدر نیں، اوہناں دی بڑی عزت افزائی ہوندی اے ہر جگہ، اور اوہناں نال رل کے مشورے نال چل رہے آں۔ اور بڑی پیار اور محبت نال گورنمنٹ جیہڑی فیڈرل گورنمنٹ اللہ کرے پی ڈی ایم والے جیہڑے نیں اکٹھے رہن، ایہناں دے رہن تے ملک واسطے بہتری ہو جائے، پر لگدا تے نہیں۔ جدوں، نہیں، میری گل سنو، پروگرام اپنا اپنا ہوندا اے، پارٹی اپنی اپنی ہوندی، جدوں الیکشن ہونا ساریاں نے اپنی اپنی پارٹی نال لڑنا اے، تے اوہ کوئی ایڈی گلے والی گل نہیں ہیگی۔ صحیح۔ دوسری گل ایہہ جیہڑی نا سیاست اوہ خدمت دا ناں اے۔ جیہڑے لوک خدمت کردے نیں، اوہناں دا سیاست ناں زندہ رہندا اے۔ جیہڑے خدمت نہیں کردے، ہور آندے نیں عزائم نال کہ پیسے لاؤ تے پیسے کماؤ، اوہ تھوڑی دیر ای ہوندے نیں۔ کوئی اک ادھا چکر آیا۔ سیاست توں ہٹ کے تسی اج کل دا جیہڑا دور، جو کجھ تحریک انصاف والے لوک پکڑ تکڑ دی، اوہ توں ہٹ کے دور دی میں گل کرن لگا چوہدری صاحب دے حوالے نال۔ چوہدری صاحب تہاڈے کول بیٹھے نیں، پچھ لو، میں تے چوہدری صاحب کدی اک پارٹی نہیں رہے، سیاسی پارٹی اک کدی نہیں رہے، لیکن ساڈے اندر رشتہ انج ہی رہیا۔ کیوں رشتہ رہیا؟ اک شرافت دا رشتہ ہوندا اے۔ جی بالکل، بالکل۔ ایہہ شریف انسان نیں، شرافت نال سیاست کردے نیں، غنڈہ گردی، بدمعاشی نوں ڈسکریج کردے نیں۔ ایہی پروگرام ساڈا وی اے، ساڈی کامن کاز جیہڑی اسی اکٹھے رل کے کرنے آں۔ اس واسطے ایہناں عزت احترام دا رشتہ پہلے دن توں لے کے اج وی اس طرح ہی اے۔ پارٹی اک چ اسی کدی نہیں رہے۔ نہیں، تسی ایم پی اے رہے او ساڈے حلقے دے، ایہہ ایم این اے رہے نیں اکٹھے۔ میں سمجھدا کہ نہیں، اکٹھے اسی رہے آں، مطلب ایم این اے، ایم پی اے وقت وی رہے آں، لیکن ایہہ پارٹی اپنی چ رہے نیں، میں اپنی پارٹی۔ جی، بالکل۔ کدی اک مثال وی ایسی نہیں کہ ایہناں دے کسے ساتھی دے خلاف میرے ولوں کوئی ایف I R ہوئے یا کوئی انتقامی کارروائی ہوئے، سوال ہی نہیں پیدا ہوندا۔ ساڈے نال مسئلہ ہی بڑا اک سادہ جیہا ہوندا سی، بدمعاش ساڈے نال رہندا نہیں، ساڈے نال رہندا ہی شریف۔ شریف دا ساڈے نال دل لگدا اے تے بدمعاش دا ساڈا وی نہیں لگدا تے اوہدا وی نہیں لگدا۔ اسی گاہک ہی نہیں۔ اس واسطے تسی دیکھو کہ چوہدری صاحب نے ماشاءاللہ ایسا ہنر اے۔ میں بڑی وار آکھیا، چوہدری صاحب، میں کئی وار ہار وی جانا تے تسی جت جاندے او، کوئی داء مینوں وی دس دیو۔ لیکن چوہدری صاحب بڑے کنجوسی توں کم لیندے نیں۔ اوہ میرے بھائی نیں، میرے بھائی نیں۔ تے چوہدری صاحب نال میں بڑے ساریاں چھیڑ خانیاں وی کردا، جیہڑیاں میں ایتھے نہیں دسنا چاہندا۔ تے میری خواہش ہوندی اے، میں کہیا جی کوئی مینوں وی داء دسو تاکہ میں وی ہمیشہ جتدا رہواں۔ گل ایہہ وے جی کہ اسی ہمیشہ لوکاں دی بے روزگاری، لوکاں the development, کسے گیس، کسے، تسی آہ دیکھو ریلوے دے بڑے مشکل کم۔ جی، جی، بالکل۔ اسی تے اس حد تک پرانیاں یاداں نوں میں رکھنا کہ رحمت علی باگڑی، he was chairman ضلع کونسل، میں ضلع کونسل دا ممبر ساں۔ اوہ ایتھے ریلوے پھاٹک اوٹاوے تے حادثہ ہو گیا اور اوہدی ڈیتھ ہو گئی۔ ایہہ گل اے قلعے 84-85 دی۔ میں جدوں ایم این اے ہویا، مینوں اوہ یاد آئی اپنے چیئرمین دی، تے میں اوتھے ریلوے پھاٹک بنوا دتا۔ موڑ ایمن آباد دا سی، اوتھے سارا دن ٹریفک بند ہوندی سی۔ اوتھے جناب میں اوہ پھاٹک نوں چوڑا کر دتا۔ انڈر پاس وغیرہ اوہ سارے تسی دسدے او آلریڈی پئے۔ تے اسی تے لوکاں دی ترقی اور لوکاں دی خدمت، چوہدری صاحب دا وی، میرا وی، ساڈا مقصد ہمیشہ ایہہ ہی رہیا کہ اسی لوکاں دی خدمت کریے۔ ویسے اوہ جیہڑی تسی گل کیتی اے نا کہ سانوں طریقہ دس دیو، طریقے توں علاوہ اج کل ایہناں دے تعویذ وی بڑے چلدے نیں، تے کوئی تعویذ ہی نہیں کوئی جیہڑا چلو، تعویذ ہی تے ہے۔ پہلوان جی، پہلوان جی، گل سنو۔ تعویذ جیہڑا ہوندا نا، تعویذ تے ایویں مطمئن کرن واسطے ہوندا اے۔ اللہ دے ولیاں دی نگاہ نال ہی کم ہو جاندا اے۔ کیا بات اے۔ گل چوہدری صاحب دے ڈیرے تے۔ لگدا تسی واقعی اوہ ٹی ایل پی والی او۔ جی الحمدللہ۔ اس توں وڈی گل ہی کوئی نہیں کہ تحریک لبیک ہی۔ صفدر صاحب، ایہہ پہلے ساڈے پروگرام چ آئے تے اودوں ایہہ نون لیگ سن۔ فیر ایہہ ایم ایس ایف شروع۔ فیر ایہہ ٹی ایل پی چلے گئے۔ لیکن جس دن ایہہ ٹی ایل پی چ گئے نا، تے میرا پہلا میسج ایہناں نوں ایہہ گیا کہ تہانوں جیہڑا نا ایہی پارٹی جیہڑی اے سوٹ کردی سی۔ جیہڑا تہاڈا کردار سی، جیہڑیاں تہاڈیاں گلاں باتاں سن نا، ایہہ بالکل ٹی ایل پی والیاں ہی گلاں باتاں۔ تہاڈا خیال اے کہ نون لیگ والے جیہڑے اس کم تے تہاڈے سامنے ثبوت بیٹھا، تعویذ وی، دھاگا وی، سب کجھ چلدا۔ اوہ تے دربار وی میں ویکھیا۔ سارے، سارے چلے۔ سینسرے جانی آں، اوتھے میرے رشتے دار رہندے نیں تے میں دربار دیکھیا۔ نہیں، اوتھے کدی سلام وی کیتا اے؟ نہیں، کدی سلام نہیں کیتا، میں کہیا نہیں کرن جاواں گی۔ دین دا ساریاں دا اکو ہی طریقہ ہوندا اے۔ جی، بڑی دیر دی پیر و مرشد جناب سید قمر شاہ صاحب، انٹرنیشنل ہاکی پلیئر، روحانی شخصیت، میرے سرپرست، بہت ہی پیار کرن والی شخصیت، میں ایہناں دا شکریہ ادا کرنا اے۔ شاہ جی، عید دے حوالے نال ماشاءاللہ تسی ہمیشہ ہر سال ہی جدوں عید دا دن ہوندا، ساڈے واسطے کھانا پکا کے سٹوڈیو بھیجدے او، سارے دوست کھاندے نیں۔ تے اج دوسرا دن اے، کل قربانی کرنی کہ اج کر لئی؟ قربانی، بسم اللہ الرحمن الرحیم، قربانی اسی کر کے آئے آں جی، تے انشاءاللہ مہمان گھر چھڈ کے آئے آں۔ تے کھانے دا کوئی نہیں، انشاءاللہ کل دا پروگرام تسی رکھ لو، کھانا جیہڑا اوہ سارے سٹاف نوں پہنچ جائے گا۔ جی بالکل۔ قربانی دا فلسفہ جیہڑا ہے، میں اوہدے بارے چ تھوڑا جیہا ایہہ کہنا چاہواں گا، اوہ تے اک بڑا وسیع، اک اپنے اندر اک سمندر جنے الفاظ رکھدا ہے قربانی۔ لیکن صرف اسی اک دو چیزاں نوں دیکھ لئیے کہ جیہڑا سارا سال گوشت نہیں نا کھاندا، اسی اوہنوں دو دو بوٹیاں دینے آں باہر لائناں چ لا کے۔ اسی تھوڑا جیہا، چلو، اوہدا حجم ہی ودھائیے، کوئی ادھا کلو، کلو دا کر لئیے۔ فیر اسی اپنے محلے چ اپنے رشتے دار جیہڑے لوکاں نے قربانی کیتی ہوندی ہے، سانوں نہیں چاہیدا بالکل۔ میں تے جدوں دا مینوں سمجھ آئی نا اس گل دی، اس گل نوں کم و بیش 15 توں 16 سال ہو گئے ہونے۔ میں اس لیگیسی نوں لے کے چلیا کہ مینوں پتہ ہوندا ہے میرے رشتے داراں عزیزاں کدھر کدھر نہیں ہوئے۔ اودھر میں 2 کلو، 5 کلو، جنا وی ہو سکدا، جنا میں دیکھدا واں کہ مینوں پہنچانا چاہیدا، اوہ میں خود جا کے اوہدے پیکٹ بنا کے لے جانا۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ جیہڑا طریقہ کار ہے۔ تے دوسرے بندے، جس بندے کیتی ہے، نہ میں تے میرا کوئی سوہرا، بھاویں کوئی سالا، کوئی رشتے دار ہے، میں کسے ول کوئی رجحان لے کے نہیں جاندا، کوئی میرے نال ناراض ہوندا ہووے۔ واہ۔ ایہدا طریقہ کار ہی ہے کہ جس بندے نے سارا، ہن 2000 روپے دا کلو ہے، 2000 دا کلو جیہڑا جی 70، 80 ہزار روپے تنخواہ ہے نا، اوہ وی مہینے چ اک دفعہ نہیں کھاندا۔ جی۔ ایہہ میں تہانوں ریئلٹی دس رہیا۔ تے سانوں سب توں پہلے قربانی درس ہی اس چیز دا دیندی۔ اوہ جیہڑا حضرت اسماعیل دی یا حضرت ابراہیم، اوہ تے اک لمی اک سٹوری ہے نا، کہ خواب آیا تے فیر اگے سلسلہ سی۔ اوہدی اگے ڈیفینیشن، اوہدا اگے جیہڑا حاصل اصول اوہ ایہہ ہی ہے کہ غریب غربا دی خدمت۔ واہ۔ فریجاں نہیں بھرنیاں سی۔ لوکاں دا اگر ڈھڈ بھر جائے نا کسے دا، اک بندہ وی تہاڈے تے راضی ہو گیا، تہاڈا قربانی دا معاملہ حل ہو گیا۔ تہاڈا قربانی جیہڑی تسی کیتی، مقصد پورا ہو گیا۔ مقصد حل ہو گیا۔ واہ۔ اس واسطے سانوں کوشش کرنی چاہیدی ہے، ایسے لوک جیہڑے ایہدے مستحق نیں، اوہناں تک ایہہ چیزاں پہنچن۔ تے دوسری عید دے اتے بہت بڑا سانحہ ہویا ہے، جیہڑا میں تہانوں یاد کراواں گا، یونان وچ کشتی دا۔ میں سمجھنا کہ اوہدے تے ساری دنیا جیہڑی ہے ساڈی، بہت بڑا سانحہ ہے۔ ایہہ چھوٹے چھوٹے معاملات پہلے وی ہوندے رہے تے کسے نے غور نہیں کیتا، لیکن اس ویلے چونکہ تعداد زیادہ سی لوکاں دی، اس واسطے ایہہ پرامیننٹ ہویا کیس۔ پہلے وی لوک 100 100، 50 50 دی تعداد چ ڈبدے رہے نیں ایہہ کشتیاں دے وچ، الیگل جیہڑے لوک جاندے رہے نیں۔ تے اج اس عید دے موقع اتے میں ایہہ جیہڑا سانحہ ہویا، ایہدے وچ جیہڑے ڈبن والے نیں، جیہڑے دنیا توں جان والے نیں، جاں بحق ہوئے نیں یا شہید ہوئے نیں، ایہہ میں اوہناں دے جیہڑے ورثا نیں، اوہناں نال تعزیت پیش کرنا۔ تے اس عید دے موقع اتے اج اوہناں دا بڑا برا حال ہویا۔ بے شک۔ بے شک اوہ جا تے کسے اپنے اچھے مقصد واسطے رہے سن۔ بے شک۔ تے سانوں اوہناں نوں یاد رکھنا چاہیدا ہے۔ اس عید دے اتے جا کے اوہناں دے پنڈ دے ارد گرد جیہڑے لوک نیں، پنڈاں دے وچ جیہڑا نزدیک اوہناں دے رہندا ہے، ایہہ اوہناں نوں اوہناں دے گھراں چ جا کے پرسہ ضرور دینا چاہیدا اور بلکہ اوہناں دے گھراں چ گوشت وی سانوں دینا چاہیدا، کیونکہ اوہناں نے اپنے گھر بار ویچ کے ایہہ ایجنٹاں نوں پیسے دتے جنہاں نے اوہناں نوں ورغلایا سی۔ اج اوہناں دا اس ویلے بڑا برا حال، کوئی اوہناں دا پرسان حال نہیں۔ بے شک۔ تے دوسرا پیغام میں ایہہ دینا چاہواں گا، کیونکہ میں اک پولیس افسر دا پتر ہاں، تے اوہناں دا اک ناں سی شاہ صاحب دا، سید خالد حسین چوہدری۔ ہاں، بڑا۔ بڑا نام ہے، بڑا نام۔ جانتے نیں، چوہدری صاحب دے کول۔ نہیں، نہیں، نال ہی جی، چوہدری، سارے جانتے۔ میں اس حوالے نال ضرور تہانوں پیغام دینا چاہواں گا کہ الیگل جیہڑا کوئی وی کم ہے، ایکٹیویٹی الیگل، تہاڈی موت وی ہو جاندی ہے، تہاڈی کوئی جنازہ ادھے بندے نہیں پڑھدے۔ اس واسطے جنے وی دوست میرا ایہہ پیغام سن رہے نیں عید دے موقع تے، ایہہ جیہڑا 20، 25 لکھ روپیہ تسی دے کے اگر اچھے کسے بندے نال کنسلٹ کردے، کسے کنسلٹنسی کردے، کسے اچھے بندے کول مشورہ لیندے، ایہناں پیسیاں دے وچ تے ویسے ہی جایا جا سکدا کسے وی اچھے ملک دے وچ۔ روزگار واسطے جانا، کسے اچھے ملک دے وچ وی چل جاؤ، جتھے تسی ایزیلی جا سکدے ہو، بجائے ایہدے کہ تسی پیسے، تسی موت خریدی ہے، پیسے لا کے تسی موت خریدی ہے۔ جی۔ اس واسطے حکومت پاکستان ویسے ایہناں دا گھیرا تنگ کر رہی ہے، مینوں اس گل دی خوشی ہے۔ ہوئے گا انشاءاللہ۔ جی، بالکل، بالکل۔ صاحب وی ایتھے بیٹھے نیں۔ بڑا سیریس۔ رانا ثناء اللہ دا اج دا جیہڑا بڑا سخت بیان ہے۔ نہیں، بڑا سیریس لیا جائے۔ ایہہ واقعی بڑا۔ اور بہت ایہہ بڑا اچھا اقدام اٹھایا گورنمنٹ نے۔ ایہہ اس توں پہلے ہونا چاہیدا سی۔ ہونا چاہیے۔ میں ایہہ تناں کولوں ہی سوال کرنا چاہواں گی کہ کئی ماواں دے بچے کمان دے واسطے گئے نیں تے اپنی زندگی ہار بیٹھے نیں، تے کی اس چیز نوں، اس کرپشن نوں، ایہہ سب توں وڈی کرپشن ہے ساڈے ملک دی۔ اسی باقی چیزاں تے پکڑ رہے ہاں نا، بجلی چ کرپشن ہو رہی ہے، ایہہ سوئی گیس کرپشن ہو رہی ہے، لیکن جتھے جاناں دی کرپشن ہو رہی ہے، اوہدے بارے تسی کی کہو گے کہ اس کرپشن نوں کس طریقے نال روکیا جا سکدا ہے؟ ایہنوں میڈم اپنا بڑا آرام نال روکیا جا سکدا ہے۔ جیہڑی ایہہ ساڈے لوکاں نوں اک اویئرنیس دی ضرورت ہے۔ اویئرنیس دی ضرورت ہیگی ہے اور بڑی ہی ایہہ آسانی نال اویئرنیس دتی جا سکدی ہے۔ ایہہ پہلی گل جیہڑی بھائی نے کیتی کہ الیگل کم کوئی وی کسے وی بندے نوں نہیں کرنا چاہیدا۔ دوسری گل ایہہ وے کہ ساڈی حکومتاں نوں، جیہڑے وی حکومت چ ہون، اوہناں نوں ایتھے روزگار مہیا کرنا چاہیدا۔ اور جیہڑی اٹریکشن سانوں باہر ہے نا، اسیں سارے، جیہڑا ساڈا بچہ نوجوان پڑھیا لکھیا وی ہے نا، ایم اے کر لے، لاء کر لے، بی اے کر لے، اوہ کہندا مینوں باہر بھیجو، باہر بھیجو۔ اٹریکشن ہے باہر۔ ایہہ اٹریکشن ایتھے کیوں نہیں پیدا ہو سکدی کہ لوکی پاکستان آن اور ساڈے بچے پاکستان نوں سمجھن کہ اسیں ایتھے ترقی وی کر سکدے ہاں، سانوں ایتھے روزگار دا ذریعہ وی مہیا ہو سکدا ہے اور اسیں پاکستان دی خدمت وی کر سکدے ہاں۔ لیکن اس قسم دی انکریجمنٹ ایتھے نہیں ہو رہی۔ میں فرینکلی سپیکنگ کہواں گا، میں آپ حکومت چ رہیا، لیکن جیہڑی گل ہے اوہ تسلیم کرنی چاہیدی۔ مطلب ڈاکٹر آؤندے نیں باہروں، بڑے بڑے ہی ارادے لے کے کہ یار میری والدہ اوتھے، میرا والد اوتھے، میں اوتھے جا خدمت کراں، میں ایتھے باہر کراں، ایہدا کی فائدہ مینوں؟ صرف پیسے ہی میں کما رہیا نا، ہور تے مینوں کوئی فائدہ نہیں۔ اوہ ایتھے بڑے جذبے نال آؤندے نیں، جس طرح اوہناں دی قدر نہیں کیتی جاندی، اوہ باہر چلے جاندے نیں۔ بے شک۔ ایہہ جیہڑا کڈنی ہسپتال بنیا سی ایتھے، جس چ لاہور، لاہور، لاہور والا ہے جی، کے ایل پی جیہڑا ادارہ ہے اوتھے بنیا، اوہ اتنا وڈا ادارہ کس طرح اوہ چلیا سی؟ اک ڈاکٹر نے آ کے کیویں اوہدی کایا پلٹ دتی سی، اسیں اوہدا بیڑا غرق کر دتا۔ اس وجہ نال ڈسکریج ہو کے بندے فیر باہر جاندے۔ ہاں جی ناظرین، گلاں انشاءاللہ ہوندیاں رہندیاں۔ ساڈے کول کجھ نویں پروہنے آئے، رستم پاکستان، جنہے نویں نواں پچھلے دناں دے وچ پاکستان دے سارے پہلواناں نوں چت میڈم کیتا، بہت چنگا پہلوان ہے۔ شاہ صاحب نے وی آہندے نیں کہ جے میرے گھر مہمان آئے نیں، چوہدری صاحب اگے، ہالے اسیں کیک کٹنا ہے، نالے ہلا گلا کرنا ہے انشاءاللہ تعالیٰ، تے تسیں جانا نہیں، ملنے اک بریک توں بعد۔ جی welcome back ناظرین۔ اج عید دا دوسرا دیہاڑا، قربانی دا دن۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات نے حضرت ابراہیم علیہ السلام نوں آکھیا، حکم کیتا کہ اپنے بچے اسماعیل، چھوٹے بچے نوں اسماعیل نوں تے اپنی بیوی ہاجرہ نوں جیہڑی توں جنگل دے وچ، پہاڑاں دے وچ چھڈ آ۔ اللہ دے حکم دے مطابق حضرت ابراہیم علیہ السلام اپنے بیوی اور بچے نوں پہاڑاں دے وچ چھڈ کے تے آپ چلے گئے۔ اللہ تعالیٰ دی ذات نے کرم کیتا، حضرت اسماعیل علیہ السلام دے معجزیاں دے وچوں اک بڑا وڈا معجزہ کہ اوہناں دیاں پیراں دیاں اڈیاں دے نال آب زمزم جاری ہو گیا۔ جدوں آب زمزم جاری ہو گیا تے پانی کھلا تے پین والا، تندرستیاں والا پانی رب نے دتا تے دوروں دوروں دنیا آن کے اوتھے وس گئی تے اوتھے اک شہر بن گیا جس دا ناں رکھیا گیا مکہ۔ مکے دے وچ آن کے دوروں دوروں لوکی آ گئے، اوتھے شہر وس گیا، دھماں پے گئیاں دنیا تے۔ تے حضرت ابراہیم علیہ السلام بہت دور سن، اوہناں نوں لوکاں دسیا کہ اوتھے اک بچے دی وجہ نال انج کر کے آب زمزم بنیا، شہر بن گیا۔ دل چ خوشی ہوئی تے اللہ نوں آکھیا، یا اللہ مینوں اجازت دے تے میں جا کے پتر نوں تے اپنی بیوی نوں مل کے آواں۔ اللہ نے آکھیا، جا۔ جے حضرت ابراہیم علیہ السلام گئے تے جا کے جے لوکاں توں سنیا تے دل دے وچ بڑی خوشی ہوئی تے پتر نوں کلاوے دے وچ لے کے تے رون ڈے پئے، ربا سوہنیا، تیرا لکھ لکھ شکر، توں مینوں بڈھے وارے اک پتر دتا تے حکم دتا، میں ایتھے ہی چھڈ دتا تے اج تیرے حکم دے مطابق مینوں پتر مل گیا۔ مل کے کھانا کھادا تے رات نوں ستے تے فیر اک خواب آ گئی کہ جیہڑی تینوں سب توں چنگی پیاری چیز اے، اے ابراہیم، جیہڑی تینوں سب توں چنگی تے پیاری چیز اے، اوہدی قربانی دے۔ اوہ اشارہ ہویا حضرت اسماعیل علیہ السلام دا پتر دا۔ تے سویرے اٹھیا، پتر نوں پچھیا، ہاں وی پتر دس مینوں انج کر کے اشارہ ہویا۔ حضرت اسماعیل علیہ السلام اس وقت واہوا گبھرو ہو گئے سن۔ اوہناں آکھیا، ابا جی، ایہہ کیہڑی گل اے؟ میریاں 70 جاناں وی ہون تے میں رب دی راہ دے وچ قربان کر دیاں۔ تے حضرت ہاجرہ نوں آکھیا، کوئی لوکی اختلاف کردے نیں جی کہ شیطان نے ڈکیا، لیکن میں اوہناں گلاں نہیں مندا، کیونکہ میرا ایمان اے کہ کوئی لوکی آہندے نیں کہ حضرت ابراہیم علیہ السلام نے جھوٹ بولیا، مائی ہاجرہ کہہ کے ایہنوں میں دعوت تے لے چلاں، پر میرا ایمان اے کہ حضرت ابراہیم، ہووے اللہ دا نبی تے جھوٹ بولے، اوہ ایہہ نہیں، توبہ استغفار۔ اللہ دے نبی نے حضرت ہاجرہ نوں پچھیا کہ ہاجرہ، دس مینوں آ حکم۔ اوہنے آکھیا، میرا پتر 70 وی ہون تے میں قربان کر دیاں، تسیں جاؤ، جا کے قربانی دیو۔ فیر قربانی دا اگلا قصہ، جدوں حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام نوں لے کے جا کے لٹان لگے تے اوہناں آکھیا، ابا جی، جیہڑیاں نیں میریاں اکھاں بنھ لو تے مینوں گھٹ کے ہتھ پیر بنھ لو، جدوں مینوں چھری پھیرن لگو تے کتے میرا خون تہاڈے اتے نہ آوے تے کتے ثواب دے وچ کوئی فرق نہ آوے۔ تے اسے طرح ہی ہویا تے اللہ تبارک تعالیٰ نے جنتاں دے وچوں جو چھری پھیرن لگے سن اپنے پتر، بڈھے وارے دا پتر ملیا چھوٹا جیہا، اوہنوں وی قربانی دین لگے نیں تے اتوں جنتاں دے وچوں رب نے بکرا دنبہ گھل دتا تے ویکھیا، اللہ نے غیب وچ کرم کیتا تے پتر پراں ہسدا سی پیا تے اس دنبے نوں تکبیر پھر گئی۔ تے اوہ گوشت ونڈ کے ہر تھاں تے غریباں غرباں نوں گوشت حلال کیتا، دنبے نوں فیر اوہ گوشت بنایا، غریباں دے ونڈیا۔ اوتھوں ایہہ سنت جیہڑی بن گئی حضرت ابراہیم علیہ السلام دی قربانی دا، جیہڑا اوہ حکم ہو گیا کہ تسیں قربانی دینی اے۔ اس سلسلے دے وچ اسیں مسلمان جیہڑے آں عید دا تہوار منانے آں۔ اج عید دا دوسرا دن تے ساڈے کول بڑیاں بڑیاں ملک پاکستان دی، گوجرانوالے دے، میں کہاں گا گوجرانوالے دے لیجنڈ ساڈے کول بیٹھے نیں۔ میں پاکستان دا، پنجاب دا ناں اس واسطے نہیں لواں گا، ہے پاکستان نہیں، انٹرنیشنل لیول تے ناں، لیکن گوجرانوالے دا ناں۔ بصیر چشتی صاحب ساڈے کول موجود نیں، چوہدری امتیاز صفدر وڑائچ صاحب، جناب بابا جی پیر محمد اقبال گجر صاحب، ایکس MPA اور موجودہ وی ہر دل عزیز شخصیت۔ تے ساڈے سامنے، میں بہت سالاں توں کمنٹری کرنا تے ایہہ چھوٹا جیہا بچہ جدوں میں کمنٹری کردا ہوندا سی تے پچھے ہو کے تے لڈیاں دھمالاں پاندا سی تے مینوں نہیں سی پتا کہ ایہہ منڈا کل نوں جا کے رستم پاکستان بن جائے گا۔ اس بندے نے گوجرانوالے دا نام نہیں بلکہ پورے پاکستان دا نام دنیا دے وچ روشن کیتا۔ پاکستان دا سب توں تگڑا 2023 دا پہلوان، رستم پاکستان دے مقابلے ہوئے، اوہناں دے وچ رستم پاکستان ہویا تے گوجرانوالے دا نام، میری کلب دا نام روشن کیتا۔ جانی پہلوان رستم پاکستان، اسیں تہانوں جی آیاں نوں آکھ رہے ہاں جی۔ تالیاں نہ وجا دئیے ایہناں واسطے؟ بالکل جی، ویلکم جی۔ سناؤ، اج عید دا دوسرا دن اے تے تہانوں عید تے تسیں جیہڑا بڑا کجھ کھادا پیتا ہووے گا۔ میں کئی وار رہائی بھلوان ساڈا یا عمر بھلوان صاحب ساڈے دوست نیں، جو جائیے کم سے کم 5-5 کلو اوہناں گوشت اگے رکھیا ہوندا اے۔ تے تسیں عید تے کنا گوشت کھادا اے؟ نہیں، گوشت تے تہانوں پتا وی قربانی دی عید اے تے گوشت شوشت تے کھادا، لیکن 5 کلو نہیں، 1 کلو، 2 کلو۔ اچھا، تسیں عام خوراک دے وچ جدوں تسیں تیاری کردے ہو، اودوں عام خوراک تہاڈی کنی ہوندی اے اک دن دی گوشت؟ نہیں، عام خوراک جیہڑی اے نا، اوہ میل بائی میل ای چلنے آں اسیں۔ مطلب کہ گھنٹے دو بعد نا ہر چیز the time رکھیا۔ صبح اٹھ کے مربہ مربہ کھا کے تے محنت شحنت لا لئی، فیر اس توں بعد بادام پی لئے، فیر اس توں بعد گھر آ کے کوئی دُدھ شُدھ دا، نال انڈیاں دی وائٹ ایگ ہو گئے، تے اس توں بعد دلیا شلیا۔ فیر 12 کو وجے جیہڑی روٹی نا، اوہ دیسی رکھی دی اے، اوہدے وچ کوئی کلو، ادھا کلو، کلو گوشت تے اک دو روٹی دے نال تھوڑا جیہا فیر دُدھ شُدھ پی لئی دا اس توں بعد، تے فیر شام دی ٹریننگ واسطے تیار ہوئی دا۔ شکر اے پروگرام میرا وی ساتھی کوئی آیا۔ میڈم ساڈی نوں ٹکر توں سوا ہور کوئی گل نہیں دسدی۔ میں بڑی خوش ہوئی جے۔ تہانوں اج سارا پروگرام جیہڑا، سارا دن جیہڑا تہاڈا کھانے دے وچ گزردا پیا۔ کل تسیں گلاں ٹھیک کیتیاں نیں۔ جی، جانی پہلوان جی، چونکہ ساڈے پاکستان دے لیجنڈ بیٹھے نیں، میرے ضلع گوجرانوالہ دے سدا بہار سیاستدان، سوشل ورکر بندے بیٹھے نیں تنوں بندے۔ تسیں وی ماشاءاللہ ساڈے ملک دا سرمایہ ہو۔ مینوں ایہہ دسو کہ ایہہ جیہڑا کشتی دا کس طرح مقابلہ ہویا، کہ کس طرح گورنمنٹ نے کرائی، کس طرح تسیں تیاری کیتی، کس طرح ایہہ لوکاں نوں ایہہ پتا اے کہ تسیں رستم پاکستان ہو، تسیں رستم پاکستان کس ترتیب دے نال گورنمنٹ آف پاکستان نے تہانوں بنایا یا کس طرح تسیں بنے، ذرا ایہہ دسو۔ ایہہ اک ایونٹ پاکستان دا سب نالوں وڈا ایونٹ ہوندا اے، رستم پاکستان۔ جی۔ تے میں جدوں پہلوانی شروع کیتی سی، تے میں اودوں دا میرا خواب سی، میرے استاد سن جناب شاہد پہلوان آٹو، رستم پاکستان سن۔ واہ واہ، اللہ جنت نصیب کرے۔ آمین، آمین۔ تے اوہناں نوں ویکھ کے تے مینوں اودوں دا شوق سی کہ میں وی اک دن رستم پاکستان بناں۔ واہ۔ تے لیکن اوہ ٹائم دے نال گزردے گئے، گزردے گئے تے انشاءاللہ 2023 وچ موقع ملیا مینوں۔ میں 22 جدوں آیا کامن ویلتھ چوں میڈل ہو کے، اودوں دا مینوں پتا سی کہ رستم پاکستان ہو رہیا۔ ایہہ کوئی سال پہلوں سانوں نا پتا چل گیا سی۔ اوہ جیہڑے سال اک پورا ایہدی تیاری کیتی اے۔ 8 کو ماہ بعد پہلے سانوں نا دس چھڑیا سی، ساڈے جیہڑے محکمے دے ٹرائل ہوندے نیں تے اوہ فیر ہوئے نیں، اوہدے چوں جتے آں۔ فیر اس توں بعد 16 پہلوان پورے پاکستان وچوں آئے نیں۔ فیر اوہناں چار دنگلاں تشکیل دے کے تے ایہناں نوں سٹیپ بائی سٹیپ، یعنی کہ 1 ماہ بعد، 2 ماہ بعد اس طرح کرایا، جیہدا فائنل لاہور 7 مئی نوں پنجاب سٹیڈیم ہویا۔ اوہدے وچ میں آصف پہلوان موچی نوں جت کے تے ایہہ آصف پہلوان موچی اوتھوں آندا اے نا، ملتان دا؟ ہاں جی، بہاولپور دا۔ بہاولپور، ہاں۔ ریاست دا۔ ریاست دا۔ واہ، واہ، واہ۔ تے کی محسوس کردے ہو رستم پاکستان بنن توں بعد؟ میرا تے اک ڈریم سی کہ میں الحمدللہ پاکستان دے وچ رہ کے 10 سال الحمدللہ انبیٹڈ رہیا۔ تے اک ایہہ ٹائٹل سی جیہڑا میں نہیں سا جت سکیا۔ تے مطلب کہ 2011 چ رستم پاکستان ہویا سی تے اودوں میں تھرڈ پوزیشن تے آیا ساں۔ بشیر بھولے پالے نال میری کشتی ہوئی سی تقریباً کوئی 35 کو منٹ۔ واہ واہ۔ تے اس توں بعد تھرڈ بشیر بھولے پہلوان دے نال وی کوئی کوئی ماں دا پتر ہوندا اے، ایڈا تگڑا، تاریخ دے جو ایڈا تگڑا پہلوان ای کوئی۔ 1995 شاہد آٹے والے وی بشیر بھولے پالے نوں ہرایا سی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے فیر اوہ بڑے۔ اوہنے پاکستان دے ہر وڈے پہلوان نوں ڈھایا اے۔ ہاں جی، ہاں جی۔ بڑے نصیب نیں اوہدے پہلوان دے۔ تے میری کشتی تقریباً 35 کو منٹ چلی سی۔ بالکل میں بچہ جیہا ای ساں اودوں، میرا وزن وی گھٹ سی۔ تے لیکن میں کشتی بڑی گھول گیا، ست اٹھ واری میں پہلوان دے اگوں نکل گیا۔ تہانوں تے پتہ نا کشتی دا کہ کی ہوندا۔ بالکل، بالکل۔ تے اوہ بڑی گل اک وار نکلنا بڑا مہنا رکھدا۔ ہاں جی، اوہ میں پنج چھ واری نکل گیا۔ تے فیر اس توں بعد اوہناں نے، اوہ نہیں لڑے فیر، اوہناں مینوں لڑایا اگوں۔ واہ، واہ، واہ۔ اوہ میں فیر اوہناں مطلب کہ فرسٹ سیکنڈ تے ہو گیا نا حاملہ دے بلوں، تے تھرڈ واسطے اوہناں مینوں اگے گھل چھڑیا کہ توں بھولے بھالے نال ایہو جہی کشتی کوئی نہیں گھلیا، توں جا۔ میرا اودوں دا ڈریم سی تے اوہ الحمدللہ مینوں موقع ملیا 2023 دے وچ، تے اوہ میں، اللہ نے مینوں عزت دتی تے الحمدللہ۔ ناظرین، پچھلے تقریباً 10 توں 15 سال پہلے توں جتنے وی پروگرام ہوندے نیں کبڈی دے، کشتی دے، جیہڑے سرکاری طور تے، اوہناں دی کمنٹری الحمدللہ مینوں کئی سالاں توں۔ تے جانی پہلوان بہت چھوٹا سی، میرے کول بہت پرانیاں تصویراں، فلماں پئیاں نیں، اوہدے وچ چھوٹا جیہا بچہ سی جدوں ایہہ شروع ہویا، اور الحمدللہ پہلے دن توں بہت تگڑے تگڑے پہلواناں دے گل پیندا رہیا۔ زندگی دے وچ ہار جت اس طرح ہے، لیکن رستم پاکستان بہت بڑا اک اللہ تبارک و تعالیٰ دی ذات دا اک انعام ہے کہ ساری زندگی ہسٹری چ لکھیا گیا کہ رستم پاکستان جانی پہلوان گوجرانوالیا۔ ماشاءاللہ۔ تے جانی پہلوان نوں میں پچھاں، ایہہ جیہڑا ہتھ چ پکڑیا آ، ہاں۔ اگر مینوں نہیں پتا تے بہت سارے لوکاں نوں وی نہیں پتا ہوئے گا، ایہہ رستم پاکستان نوں ملدا ہے یا کوئی نشانی ہے یا ایہنوں کی کہیا جاندا ہے؟ رستم پاکستان نوں ملدا ہے۔ ایہہ ٹائٹل کشتی دے اتے رکھیا جاندا ہے، جیہدے اتے اپنا اعزازی طور تے ایہنوں برج آہندے نیں تے اعزازی طور تے دتا جاندا ہے، نشانی ہے پہلواناں دی۔ ایہہ پرانے دور توں ایہہ اپر لکھیا وی میڈم، اپر لکھیا رستم پاکستان۔ پاکستان۔ ہاں جی۔ تھوڑا جیہا کیمرے والی سائیڈ تے کرو گے؟ رستم پاکستان 2023۔ پاکستان 2023۔ ہاں جی۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ ایہہ تساں اج اصل ویکھ لیا۔ جی، میں اصل ویکھ لیا۔ اگے تے حاجی مراد دے سامنے ہی اوتھے دو ویہندے ہو، اوتھے دو۔ اصل وچ میں بہت خوش نصیب ہاں۔ میں اپنے آپ نوں خوش نصیب سمجھدی ہاں کہ اسی پنجابی ہون دے باوجود، کیونکہ آباؤ اجداد بلوچستان چ رہے، تے اسی ایہہ سب کجھ دیکھیا ہی نہیں۔ جی۔ جدوں میں فرسٹ ٹائم ایتھے آئی تے میں کہندی ہاں، "سر، تربوز کیہڑے درخت نال لگے ہون گے؟ جی۔ مینوں چاول وکھا دیو، اینے چاول کنج اکٹھے کیتے جاندے ہون گے؟" مطلب میں ساں، لیکن لوکی جوک سمجھدے سن۔ تے ایہہ چیزاں اسی لوک خوش قسمت ہاں کہ میں پنجاب چ آ گئی تے مینوں ایہہ سب ویکھن چ ملیاں، اور خاص طور دے اتے مینوں کمپنی ایہناں دی مل گئی جتھوں مینوں پنجابی آ گئی۔ ایہہ آپ بڑی بڑی گرج نیں تے ایہناں کول۔ تے ایہہ گرج میں ایہناں کولوں سکھ لتی۔ ہاں، بہت مہربانی۔ جی چوہدری صاحب، کوئی عید دے حوالے نال اپنے ووٹراں، سپورٹراں نوں، پنجاب دے واسیاں واسطے، پتراں واسطے، دھیاں واسطے کوئی عید دا پیغام؟ میں تے بھلوان جی ایہہ پیغام دیاں گا کہ اک قربانی جیہڑی ہے نا جی، ایہہ تسی دیکھ لو کہ اللہ تعالیٰ دے اینے محبوب پیغمبر نے قربانی دتی تے اوہدی یاد اللہ تعالیٰ نے اج تک رکھوائی ہوئی۔ اوہ ایہہ قیامت تک چلدی رہنی۔ بے شک، بے شک۔ قربانی دی قدر ہوندی ہے تے سانوں اک تے سبق ایہہ لینا چاہیدا کہ قربانی دا جذبہ پیدا کرنا چاہیدا، اک دوسرے واسطے قربانی دئیے جدوں موقع آوے۔ دوسری میری گزارش ایہہ وے کہ پتہ نہیں کی گل ہے، میں ریڈ کیتا، شاید تسی وی سارا ریڈ کیتا، قوم کو ساڈی غصے چ رہندی ہے۔ یقین کرو، میں گڈی تے جا رہیا، میرے کول کوئی سائیکل والا لنگھیا تے آہندے، "یار، ایہہ بندے نوں بندہ نہیں سمجھدے۔" مطلب، اوہ اوکھا ہی بولدا ہے۔ اچھا، دکان تے جاؤ تے دکاندار دا موڈ وی خراب ہی ہوندا ہے، حالانکہ دکاندار دا کم ہے مسکرا کے گاہک نوں ریسیو کرے۔ قوم کو غصے چ رہندی، قوم نوں کوئی غصہ ختم کر کے پیار محبت دی فضا پیدا کرنی چاہیدی۔ پیار محبت۔ مہنگائی اینی زیادہ ہو گئی ہے۔ پیار محبت نال۔ اللہ کرے جی، شہباز شریف صاحب جیہڑے نیں باہر دے ملکاں دے وچ دورے کردے نیں پئے، اللہ کرے، اللہ کرے، ساڈے پیسے اکٹھے کردے نیں پئے۔ ہاں، پیسے اکٹھے کر کے تے تہاڈے واسطے کردے۔ اللہ کرے عوام دے اتے لگ جان اوہ پیسے۔ ایہہ دعا کرو۔ بڑی وڈی سپورٹر ہاں نون لیگ دی۔ ملک نوں ڈیفالٹ ہون توں بچا رہے نیں۔ بالکل، میں نون لیگ دی بہت وڈی سپورٹر ہاں، لیکن اوہدے باوجود وی میں تہاڈے نال اک سوال کرنا چاہواں گی کہ ایہہ جیہڑی مہنگائی ہے، میکسیمم کنے کو عرصے تک قابو چ آ جائے گی؟ ایہہ انشاءاللہ بہت جلد قابو چ آ جائے گی، بہت جلد قابو چ آ جائے گی۔ اس واسطے کہ ایہدے دو ہی طریقے نیں۔ اک تے ملک دی پروڈکشن ودھائی جائے۔ دیکھو نا، چیز کوئی اویلیبل ہوئے گی، اوہدی قیمت آپ ہی گھٹ ہوئے گی۔ چیز اویلیبل ہی نہیں ہوئے گی، اوہدی شارٹیج ہوئے گی، تو اوہدی قیمت ودھدی جائے گی۔ دوسری ایہہ وے کہ ایکسپورٹ ودھائی جائے، امپورٹ گھٹ کیتی جائے، جتھے کہ حکومت اس ویلے عمل کر وی رہی ہے۔ جی۔ کجھ چیزاں ایکسپورٹ کراں گے، مثلاً ساڈے کول رائس ہے، مطلب ساڈے کول کاٹن ہے، ایہنوں وائٹ گولڈ کہندے نیں۔ ایہہ چیزاں اسی دو فصلاں ایکسپورٹ کریے، انڈسٹری چ کجھ چیزاں بنا کے ایکسپورٹ کریے۔ امپورٹ ہر چیز اسی باہروں منگواندے ہاں، چاہے ساڈی کنے پیسیاں دی باہروں آؤندی ہے، تیل کنے پیسیاں دا باہروں آؤندا ہے، اور گھی کنے پیسیاں دا باہروں آؤندا ہے، سویابین آئل دا تسی دیکھ لو کی حالات نیں۔ ایہہ ساریاں جیہڑیاں چیزاں نیں نا، امپورٹ گھٹ کیتی جائے، ایکسپورٹ ودھائی جائے، ملک پیراں تے کھڑا ہو جائے گا، مہنگائی آپے گھٹ ہو جائے گی۔ اور ایہدے تے کاوشاں ہو رہیاں نیں۔ پہلے اس ویلے جیہڑا چیلنج ہے سب توں وڈا، جیہنوں اپنا قائد محترم میاں شہباز شریف صاحب لیڈ کر رہے نیں اور قائد محترم میاں نواز شریف صاحب اوہناں دی سرپرستی کر رہے نیں۔ اوہ ایہی ہے کہ ملک نوں ڈیفالٹ ہون توں بچایا جائے۔ اللہ کرے ساڈے، اللہ جس ویلے ملک ڈیفالٹ ہو جائے تے سارے دوست سمجھدے نیں کی نتیجہ نکلدا۔ اللہ سوہنا ساڈے ملک دی خیر کرے، ساڈی خیر تاں ہی۔ جی چوہدری صاحب، اج دے دن دے حوالے نال کوئی پیغام اپنی نوجوان نسل واسطے؟ میں سمجھدا کہ اج دا دن جیہڑا ہے، ایہدے چ ہر بندے تے اک ذمہ داری ہوندی ہے کہ ایہہ عید صرف امیراں دی نہیں ہونی چاہیدی۔ ہر اوہ بندہ جیہڑا امیر نہیں، تے امیراں نوں ایہہ ضرور سوچنا چاہیدا کہ اسی اوہناں دے نال مشترکہ طور اوہناں نوں وی اپنے نال اپنیاں خوشیاں شامل کریے۔ ایہہ عید خوشیاں امیراں واسطے لے کے نہیں ہوندی، ایہہ جیہدے کول دولت نہیں یا گھٹ اے، اوہدے واسطے وی ہونیاں چاہیدیاں نیں۔ ایس جذبے دے نال اپنے عید نوں گزاریے اور نال ہی عید تے اک اپنا پورے اک سال دا اگلی عید تک اپنے اک عزم بنا لئیے کہ اسی پاکستان واسطے میں کلا کی خدمت کر سکاں۔ کچھ لوک ایہہ سمجھدے نیں کہ جی کلے بندے نال کی فرق پیندا۔ میں سمجھنا اگر تسی اپنی ذات چوں نقص اپنے کڈھ کے پاکستان دی خدمت واسطے روز 1 گھنٹہ وی تسی 2 گھنٹے پاکستان واسطے لا دیو تے ایہہ بڑی وڈی ملک دی خدمت۔ ہر بندے نوں ایہہ یقین کر لینا چاہیدا ہے، ایہہ وعدہ کرنا چاہیدا ملک نال کہ میں اک سال دے وچ ہر روز کم از کم 1 گھنٹہ پاکستان دی خدمت واسطے ٹائم دیاں گا۔ تے میں سمجھنا ایہہ جذبہ اگر بنا لئیے تے پاکستان دے بڑے مسئلے حل ہون گے۔ واہ جی، بس اوہی گل ہے جی، اوہی گل ہے چوہدری صاحب، جیہڑی آکھیے کہ اللہ کرے ساڈے ملک دی، اس ارض پاکستان دی رب سوہنا خیر کرے۔ جی بصیر چشتی صاحب، جی، تسی وی ساڈے سیاسی، پہلوں تسی لوکاں دی خدمت کردے سو ویلفیئر دے حوالے نال، ہن تسی سیاست دے حوالے نال، تے اپنے نوجوان، اپنے پنجاب دے، پاکستان دے نوجوان جیہڑے بچے نیں، بچیاں نیں یا جیہڑے تہاڈے ووٹر سپورٹر نیں، اوہناں واسطے عید دے موقع تے کوئی پیغام؟ جی، پہلاں تے کوئی وقفے توں پہلاں گل ہو رہی سی جیہڑا یونان دے حادثہ ہویا ہے۔ جی، جی۔ میں کہاں ایہہ جیہڑے زیادہ تر مسائل نیں ساڈے دین توں دوری نیں۔ متفق علیہ حدیث ہے، بخاری اور مسلم چ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نیں کہ اپنے توں نیویں ول ویکھو تے شکر ادا کرو۔ واہ، واہ۔ اپنے ولوں نیویں تھلے ویکھو۔ ویکھو، اگر 30 لکھ، 35 لکھ لا کے گئے نیں، جا کے موت خرید لئی ہے۔ میں ذاتی طور تے تن چار پرسن نوں جاننا، اک بندہ یونین کونسل دا سیکرٹری ہے میرے حلقے دا، میرے حلقے PP 64 دے وچ یونین کونسل دا سیکرٹری ہے، اچھی سیلری لے رہیا ہے، لیکن اوہ وی چلا گیا، پیسے دے کے گیا۔ میں کہاں گا تہاڈے رحمانی چینل دے حوالے نال لوکاں نوں، بالخصوص بیویاں جیہڑیاں نیں، کہ اپنے شوہر دی محدود کمائی چ اللہ دا شکر ادا کرو۔ طعنے نہ دیو، فلانے ایہہ برانڈ دے کپڑے پائے نیں۔ باہر ہمیشہ یاد رکھیا جے، پچھلیاں دا ہوندا، اگلا وچارا کم ہی کر رہیا ہوندا ہے۔ جی۔ اوہ اپنی زندگی موت دی بازی لا گئے نیں، ڈب گئے نیں، اوہناں دے پتہ نہیں میتاں وی لبھنیاں نیں کہ نہیں لبھنیاں۔ لیکن ایہہ ایسے انسان the mind بنا دیندے نیں گھروں جی، اور بندے دے خود وی۔ اللہ تعالیٰ نے تندرستی دتی ہے نا، تے اللہ، میں نا جنہے لکھیا ہے نا کہ تندرستی ہزار نعمت، اوہنے بڑی کنجوسی کیتی ہے۔ تندرستی دی نعم البدل ہی کوئی نہیں۔ اگر تسی تندرست ہو نا، تسی سکی روٹی وی کھاندے ہو، تہانوں اوہ وی لگدی ہے۔ ٹھیک ہے، چیز ایہہ وے کہ میں تے پیغام ایہہ داں گا کہ اپنے محدود وسائل چ اللہ دا شکر ادا کرو تے خوش رہو، اور اس طرح دے غلط قدم نہ اٹھاؤ۔ دوسری ایہہ گل ہے کہ جیہڑا ساڈے ملکی معیشت دا صورتحال بن رہی ہے، جس طرح اساں پچھلے 30-40 سال توں نہ پنجاب لئی کم کیتا، نہ پنجابیت لئی کم کیتا ہے۔ یاد رکھیا جے، جنہ چر ساڈا ملک ایگری بیسڈ ملک، زمینداراں تے، جنہ چر اساں ایگریکلچر تے ترقی نہیں نا کرنی، ایگریکلچر تے سبسڈی نہیں دینی، فیسلیٹیٹ کسان نوں، زمیندار نوں، تہاڈا یاد رکھیا جے ملک خوشحال نہیں ہو سکدا۔ میری گل نال اتفاق کرن گے بزرگ؟ اسی اتفاق کر رہے۔ کیونکہ اس گل نال یقین جانو نہیں، ہر کوئی بندہ کہ اسی بیسکلی تقریباً، ہاں جی۔ اور میں وی بیسکلی کہ میں ساڈا زراعت تے بیس کردا۔ زراعت تے بیس۔ اسی، کیونکہ میں خود زمیندار ہاں، میرا کوئی فیکٹری نہیں، کوئی، الحمدللہ زمیندار ہے، کسان ہاں میں، اور الحمدللہ مینوں ایہدے تے فخر ہے کہ میں بجائے کوئی انڈسٹری نہیں، میں محنت کرنی اے، 6 مہینے دے بعد میں حلقے چ رہنا، ان رہنا، میں لوکاں دی خدمت کرنی اے، میں کوئی دکان نہیں کھولنی، کوئی فیکٹری نہیں کھولنی۔ اللہ تعالیٰ دی مہربانی اے، نبی پاک دا اور میرے میراں جی سرکار دی کرم نوازیاں نیں۔ یقین جانو، اونا چر ساڈے ملک چ کدی خوشحالی نہیں آ سکنی۔ ساڈی خوشحالی دا اصل معاشی انقلاب اودوں ہونا جدوں اساں زراعت دے وچ، ایگریکلچر دے وچ ترقی کرنی اے، اصلاحات کرنیاں نیں۔ دیکھو نا، ہاں۔ ماشاءاللہ۔ تے بقایا وے۔ مہربانی، ذرا نوازی۔ جی، ناظرین۔ جی، اک منٹ۔ دعا کروا لینا اوہناں واسطے جیہڑے کشتی چ فوت ہو گئے۔ جی۔ جی، جی۔ جیہڑے باقی اوہناں واسطے بچن دی دعا کر دینا۔ بابا جی، تسی دعا کرو جی۔ جی، بسم اللہ۔ ناظرین، جیہڑے ساڈے دوست جیہڑے نیں کشتی حادثے دے وچ شہید ہو گئے، اوہناں واسطے مغفرت دی دعا، اور جیہڑے زندہ نیں، جیہڑے نہیں مل پا رہے، اللہ تبارک و تعالیٰ اوہناں نوں محفوظ رکھے، اوہناں نوں صحت تندرستی زندگی نال واپس لے آئے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ حیاتنا و میتنا و شاہدنا و غائبنا۔ تے ناظرین، ملنے آں بریک توں بعد۔ یوں کھلی کھلی، یوں سنور سنور، اے جانِ جگر تم چلی کہاں؟ صفورہ بیوٹی کریم آپ کو بنائے خوبصورت، گوری اور بہت پیاری۔ صفورہ بیوٹی کریم، خوبصورتی ہمیشہ کے لیے۔ Welcome back ناظرین۔ پچھلے پروگرام چ جیہڑا وقفہ ساڈا چل رہیا سی، اوہدے وچ تسی سیاسی بندیاں نوں ویکھیا۔ ہن اسی تہاڈے واسطے سارے سنگر لے کے آئے آں۔ اک پہلوان لے کے آئے آں۔ تے اک اسی نال پہلوان وی لے کے آئے آں۔ نہیں، بلکہ دو پہلوان نیں میرے کول وی، اصغر پہلوان صاحب وی بیٹھے ہوئے نیں تے دوسرے رستمِ پاکستان، اوہ پہلوان نوں وی اسی تہاڈے کول لے کے آئے آں۔ تے اس توں پہلے جیہڑا سیگمنٹ چل رہیا سی، اوہدے وچ گلاں بڑیاں سیریس ہو رہیاں سن۔ تے انسان اوہی انسان ہوندا اے جیہڑا کسے دے دکھ نوں، کسے دے درد نوں محسوس کردا وے۔ اپنے دکھ درد نوں تے ہر بندہ ہی محسوس کردا وے، لیکن تکلیف اگر کسے دی محسوس کیتی جائے تے فیر انسان انسان نہیں رہندا، فیر اوہ انسانیت دے درجات نوں بلندی دے اتے پا جاندا وے۔ واہ، واہ، واہ۔ تے اصغر پہلوان صاحب وی میرے نال بیٹھے نیں تے ایہناں کولوں وی گانا سناں گے۔ ہن سارا سیگمنٹ ساڈا گانے تے ہی چلے گا۔ اک وچ اساں پہلوان بہا لیا۔ تے اوہناں نال گل تے کر لئیے نا۔ گل تے کراں گے، ساریاں کراں گے۔ سوال کرو۔ ساڈے کول بیٹھے ہوئے نیں وقار بٹ صاحب، جیہڑا کہ ہے تے قانون پاس کر کے بیٹھے ہوئے نیں، لیکن گانا بہت اچھا گاندے نیں۔ تے ساڈی کوشش ایہہ سی کہ اج تہانوں اسی وقار صاحب نال وی ملائیے تے ایہناں دی سریلی آواز سنائیے۔ تے اس توں بعد ساڈے نال جیہڑے نیں جانی پہلوان بیٹھے ہوئے نیں، رستمِ پاکستان، جنہاں نے ساڈے پاکستان واسطے اک اعزاز لے کے آئے نیں، ساڈا سر فخر دے نال بلند کیتا وے۔ تے اللہ تعالیٰ ایہناں نوں وی صحت تندرستی زندگی عطا فرمائے، بری نظر توں بچائے۔ ایہہ ساڈا سرمایہ نیں تے اللہ تعالیٰ اس طرح دا سرمایہ، اس طرح دا نام پیدا کرن والے بچے ہر ماں نوں دیوے۔ واہ، واہ، کیا بات ہے کہ گھر گھر جمدیاں چڑیاں تے گھر گھر جمن کاں، کتلے کتلے جمن ماواں تے ہنس جنہاں دے ناں۔ بہتیاں ماواں جیہڑیاں نیں پتر جمدیاں نیں کہ لوکی آکھن گے کہ نہیں، نہیں، شاباش، ویکھو، نہیں، پتر جمیا جے، نہیں، نہیں، گورا جمیا جے، نہیں، ایہنے سانولا جے، نانکیاں تے گیا اے۔ لیکن گھٹ ماواں اس طرح دے پتر جمدیاں نیں جیہڑے لوکاں دے دلاں دے اتے راج کردے نیں، جنہاں دا نام جانی پہلوان۔ جنہاں دا نام زندگی وچ کئی سالاں تک چلدا رہندا۔ کیا بات ہے۔ ایہناں دے ساری زندگی واسطے بعد وی ایہہ اعزاز ایہناں دے نال ایہہ رہے گا کہ رستمِ پاکستان جانی پہلوان آئے سن گوجرانوالے۔ بے شک۔ تے اللہ تبارک و تعالیٰ ساڈا سرمایہ نیں، لیجنڈ آف پاکستان جانی پہلوان جی، اسی تہانوں جی آیاں نوں آکھنے آں۔ اوہناں دے نال ہر دل عزیز، محبتاں ونڈن والی، پیار ونڈن والی، ہنس مکھ شخصیت تے بڑی سر لے نوں سمجھن والی شخصیت، واجے نال گاؤن والے محمد رفیع دی اوریجنل کاپی محمد ایوب بٹ صاحب۔ ایوب بٹ صاحب دے نال تھوڑا جیہا تعارف ایہہ وی کروا دیاں کہ اینے اسی پروگرام کیتے، کدی بیٹا آ گیا، کدی باپ آ گیا، لیکن اج دے پروگرام دے وچ اسی بیٹا تے باپ دوویں مدِ مقابل بٹھا دتے نیں۔ ویکھو اج کی کردے نیں۔ ایہہ نال لوکاں دی فرمائش تے ویکھو نا۔ کیہنوں بلایا اے۔ بالکل جی، تے جس طرح ناظرین، تسی کل دا ساڈا پروگرام ویکھیا اور تساں بہت زیادہ اسسٹ کیتا اور کمنٹس کیتے صبا دے بارے وچ، اور اس توں پہلے اوہناں نے اپنے بھائی دے نال ونجلی والڑیا تہانوں سنایا۔ تے ایہہ گل بھلی۔ اور ایہہ گل بھلی نہ، اوہناں نے اس توں تہانوں یاد کرایا کہ ایہہ گل بھلنی نہیں، صبا نوں یاد رکھنا اے۔ ہاں۔ تے تسی واقعی صبا نوں یاد رکھیا۔ تے ناظرین، ایہہ صبا دے بارے دس دیاں کہ ایہہ کوئی باقاعدہ سنگر نہیں ہے، ایہہ گھریلو خاتون اے، بڑی معزز گھرانے نال تعلق اے، لیکن ایہناں دے والد صاحب، ایہناں دے بھائی، ایہناں دی والدہ نے، جدوں میں آہ رحمانی نیوز دے پروگرام ایہناں نے ویکھے تے ایہناں نے کہیا کہ ساڈی بچی جیہڑی اوہدے چ ٹیلنٹ بہت زیادہ، بڑی مذہبی عورت اے اور بڑا اللہ تبارک و تعالیٰ دے کرم دے محفلاں جیہڑیاں نیں اوہناں دے وچ جا کے شرکت کرنی، حضور پاک دی شان بیان کرنی۔ دن رات ایہناں نے دین واسطے لوکاں نوں بہت زیادہ تعلیم دے حوالے نال کم کیتا۔ ہن الحمدللہ ایہہ اج رحمانی نیوز دے ایز اینکر پرسن we اوہ کل بیٹھے سن، لوکاں نے بڑا لائک کیتا، ایہناں دی گل بات، ایہناں دی آواز لوکاں نے لائک کیتی۔ تے اسی گل کتھوں شروع کراں گے جی؟ سب توں پہلے مینوں ایہہ دسو کہ ناظرین، ایہہ تسی ویکھو، ایہہ وے رستم پاکستان دی گرز۔ ایہنوں گرز، لفظ اصل ہے گرز۔ ایہہ اوہنوں دتی جاندی ہے جیہڑا کوئی ٹائٹل جتدا ہے، جیویں کہ شیر پنجاب، شیر پاکستان، شیر گوجرانوالہ، اس طرح دے ہوندے نیں۔ یا ایہہ سب توں وڈا ٹائٹل جیہڑا رستم دا ہے، رستم پاکستان، ایہدا مطلب ہے کہ پاکستان دا سب توں وڈا پہلوان، جانی پہلوان ساڈے کول موجود ہے۔ ایہہ گرز اوہناں دی ہے تے میڈم صاحبہ نے ایہنوں گھٹ کے پھڑ لیا ہے کہ پتہ میں بہت خوش قسمتی اج محسوس کر رہی ہاں کہ اللہ تعالیٰ نے اس بندے دے نال سانوں اج ملایا وے، جنہوں ایہہ اعزاز حاصل ہویا وے۔ تے اسی لوک تے کچھ نہیں کر سکے اس پاکستان واسطے، تے اگر اوہ وی ساڈا بھائی اے، ساڈا بیٹا وے، جنے اینا وڈا اعزاز حاصل کیتا وے، تے میں ایہہ خوشی دے وچ پکڑیا ہویا وے اس اعزاز نوں۔ میں دل دی کیفیت تہاڈے نال بیان نہیں کر پا رہی کہ میں کنی کو خوش ہو کے تے ایس تہاڈے انعام نوں پکڑ کے بیٹھی ہوئی ہاں، اور میری دعا وے کہ اللہ تعالیٰ ہمیشہ تہانوں اس توں وی وڈی توں وڈی کامیابی اور کامرانی عطا فرمائے۔ واہ جی واہ۔ میں گبھرو پت پنجاب دا، مینوں جانے کل جہان، لائے ڈنڈ سپاٹے بیٹھکاں دا بنیا پہلوان۔ میں رج سردائیاں پیتیاں، نہیں بندی ایویں جان۔ میں کلے ہی کھاڑا گوڑدا، نہ ہووے ذرا تھکان۔ میں دنگلاں دے وچ گجدا، مینوں اپنے اتے مان۔ میں نہیں تکبر بولدا، میرا راکھا رب رحمان۔ سبحان اللہ۔ رب جدوں رحمان، سوہنا رب جدوں انسان دے اتے خوش ہوندا ہے، اوہنوں عزت دیندا ہے، مہربان ہوندا ہے۔ ایہہ ساڈا ابراہیم ڈوگر صاحب دا اک گانا سی، کشتی دا گانا جیہڑا میں گایا سی، بڑا لوکاں نے پسند کیتا اور اج کل انڈیا اور پاکستان دے دوناں پنجاباں دے وچ دنگلاں دے اتے سندے نیں۔ پہلوان صاحب، تساں وی سنیا ہووے گا۔ ہاں جی، ہاں جی۔ پت پنجاب دا میرا گایا ہویا۔ پاکستان دی تاریخ دے وچ پہلی وار میڈم رب نے میرے تے کرم کیتا کہ کشتی دے وچ داؤ پیچ نیں، ڈھاک ماراں تے کنڈا پاواں، کڈا ہووے جوان، دھوں پھراں تے باہرلی ماراں، پہلوانی دی شان، میں ٹھبی ماراں غضب دی، جیویں ارن اتے ودان۔ واہ۔ کیوں پہلوان جی، ایہی داء نیں، واہ جی۔ ایہہ پہلوانی دے داء نیں۔ پہلوان جی، تہاڈا سب توں وڈا داء کیہڑا ہے؟ میں نا سواری پانا، جیہنوں سواری آہندے نیں۔ لیکن ناظرین، سواری سب توں خطرناک داء لوکی کھیڈدے نیں کہ جدوں سواری پایا تھلے والا بندہ نہ اوہ آہندا میں مرن جوگا واں تے نہ میں جیون جوگا واں۔ لیکن ایڈا تگڑا پہلوان، جدوں سواری پے جاندی ہوندی سی پرانے وقتاں چ، تے لوکی آہندے اج توں بعد میں کشتی نہیں کرنی۔ تے پہلوان جی، تہاڈا فیورٹ پہلوان کیہڑا پاکستان دے وچ؟ پاکستان وچ میں اپنے استاد نوں بہت زیادہ لائک کرنا، تے اس توں بعد استاد سن میرے شاد پہلوان اٹے والا، تے اس توں بعد، ہاں جی، اس توں بعد کوچ نیں میرے عمر پہلوان۔ ایہناں نوں میں ویکھیا گدے دے اتے گھلدیاں، مٹی دے اتے گھلدیاں، ایہناں نوں ویکھ کے تے بڑا زیادہ شوق ہے۔ ناظرین، جیہڑا عمر پہلوان ہے، اس طرح دے ماواں بہت گھٹ پتر جمدیاں نیں۔ اوہ ایسا بندہ جنے پوری دنیا جا کے گوجرانوالے دا نام روشن کیتا، جنے انڈیا دے، میں خود اوہدے نال اک دفعہ انڈیا دے پاکستان کشتی دی ٹیم نال مینوں کمنٹری کرن دا موقع مل گیا۔ اک وار میں گیا، میں ویکھیا پہلوان جیہڑا اپنا عمر پہلوان ہے، علیا پہلوان، عثمانہ پہلوان، تن بھائی جیہڑے اوتھے گئے نیں، ہندو جیہڑے نیں، اوہدے پیر چمدے نیں۔ کیوں چمدے نیں؟ کہ میڈم یقین کرو، اوہناں نے ایہہ اپنے توں تن گنا وزن والے بندے پہلواناں نوں اتوں دی وگایا انج کر کے۔ لوک حیران ہو گئے کہ کتھوں دے آ گئے نیں۔ اور عمر، اگر تسی ویکھو، لکھو نا، عمر پہلوان لکھو یوٹیوب دے وچ، ایسیاں کشتیاں تہانوں بہت گھٹ ملن گیاں کہ سامنے کھڑے نیں، پتہ نہیں لگا بندہ اتوں دی اڈ کے جا کے کیویں اوہدی کنڈ لگ گئی۔ اور انگریز، حبشی، سکھ، ہندو، کوئی ایسا پہلوان نہیں جنہاں نے اوہنوں چت نہیں کیتا۔ تے آہندے نیں بلے دا بلا نہ، ایتھے میڈم گل فٹ ہوندی ہے کہ بلے دا بلا نہ ہووے تے متھے پھلی ضرور ہوندی ہے۔ تے گرو جنہاں دے ٹپنے تے چیلے جان سڑپ۔ واہ، واہ۔ ایہنوں آہندے نیں گرو جنہاں دے ٹپنے تے چیلے جان سڑپ۔ جے عمر پہلوان، اوہ کئی وار دا رستم ہند ہے اوہ۔ اوہدا پتر، اوہدا شاگرد، جانی پہلوان، ساڈا دل دا جانی۔ اللہ تبارک تعالیٰ ایہنوں تندرستی دیوے۔ تسیں وی دعاواں کیتیاں، تسیں ساڈا مان ہو۔ اچھا، مینوں ایہہ دسو کہ کنی عمر دے وچ پہلوانی شروع کیتی؟ ساڈا نا دادیوں پردادیوں ایہہ کم شروع ہویا۔ اس توں بعد والد صاحب نے وی کیتی۔ یعنی کہ میں جیہڑی اپنی عمر ویکھی نا، 7ویں 8ویں وچ تے میں پہلوانی شروع کر دتی۔ ہن عمر کنی تہاڈی؟ ہن میری ہے 31 ہو گئی ہے تے 31 سال، 31۔ شادی نوں کنے سال ہو گئے نیں؟ شادی نوں ہو گئے 3 سال، 4 سال، 3 سال۔ ٹی وی سنیا کہ پہلوان نوں سب توں پہلے اوہدا استاد آہندا اے، "زنانی توں دور رہویں۔" تسیں شادی کیتی رکھی اے۔ میں شادی کرن توں بعد، جی، جی۔ زنانی اس توں دور رہویں جیہڑی پرہیزگار ہووے۔ اپنی عورت مسلماناں واسطے حلال ہے تے غیر عورت نوں ویکھنا بہت وڈا گناہ ہے۔ آہندے نیں کہ کھیڈ کبڈی پھرتی دا، کم بھڑنا چوٹے دا، تندرستی دی کشتی سچا ساتھ لنگوٹے دا۔ ہاں، ہاں۔ کھیڈ کبڈی پھرتی دا، کم بھڑنا چوٹے دا۔ کشتی ہووے، کبڈی ہووے یا کوئی وی مقابلہ ہووے، اوہدے وچ پہلوان نوں سب توں پہلا سبق جیہڑا نا، یعنی کہ الف بے جیہڑی ہوندی، اوہدی الف ایہہ وے کہ بیٹا، کسے وی عورت ول نہیں توں ویکھنا، یعنی کہ اپنی نگاہ نوں صاف رکھنا ہے، غلط نظر کسے تے نہیں رکھنی۔ ایہنوں آہندے نیں کہ تندرستی دی کشتی سچا ساتھ لنگوٹے دا۔ لنگوٹا مطلب مینز برائیاں توں بچیا ہویا بندہ۔ صحیح۔ ایہہ پہلوان صاحب، ایہہ وی ٹھیک ہے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ سب توں پہلا سبق تہاڈا ایہی ہے۔ ہاں جی، ہاں جی۔ برائی توں بچنا ہے تے نماز پڑھنی۔ نماز پڑھنی، اللہ اور محبوب دا حکم مننا ہے۔ بے شک۔ تے کسے نال زیادتی نہیں کرنی۔ نہیں، نہیں۔ اور پہلوان میڈم توں دساں کہ پہلوان جیہڑے ہوندے نیں، ایہہ اوریجنل ولی اللہ ہوندے نیں۔ درویش ہوندے نیں، درویشی دا کم اے۔ تے جے ایہناں وچ سنڈے جنی طاقت ہوندی ہے تے فیر وی ماڑا بندہ ایہناں نوں گال کڈھ جاندے ہوندے نیں، ٹھیک ہے یار، جا۔ جانی پہلوان، خاندان وچ کوئی ہور وی پہلوان گزریا وے جن نے کوئی اعزاز حاصل کیتا ہووے؟ نہیں، اعزاز تیکر تے نہیں۔ والد صاحب سن میرے، آرمی دے پہلوان سن، تے اپنا ماشاءاللہ چاچو وی سن، اوہ وی کردے رہے نیں، وڈے بھائی وی کردے نیں، لیکن ایہہ ٹائٹل جیہڑا رستم پاکستان دا نا، ایہہ الحمدللہ میں ہی جتیا ہے اپنے خاندان وچ۔ تے انشاءاللہ تعالیٰ آن والے وقتاں وچ انشاءاللہ ساڈے چوں ہی اللہ کوئی کرم کرے گا تے انشاءاللہ۔ اچھا، ایہہ دسو کہ کشتی جیہڑی تسیں زندگی دے وچ کنے ملکاں وچ جا کے لڑی؟ میں تقریباً کوئی 15 توں 16 ملکاں چ گھلیا۔ کامن ویلتھ کتھے ہوئی سی کہ؟ کامن ویلتھ یو کے ہوئی سی۔ ہاں جی۔ تے کیہڑے پہلوان نوں جت کے گولڈ ہوئے ہو؟ میں سلور ہویا ساں۔ میں ایہہ جتیا سی، انڈین پہلوان سی جیہڑا انگلینڈ شفٹ ہو گیا سی، انگلینڈ دی طرفوں کھیڈیا سی۔ سیمی فائنل چ اوہنوں جتیا، اس توں پہلوں آسٹریلیا والے نوں جتیا سی تے اوہ اس توں فائنل میری آئی کینیڈا والے نال، اوہ وی انڈین سی تے لیکن کینیڈا چ۔ میرے ایتکی اک عجیب کم ہویا کہ پاکستانی، اپنا دنیا the history change نہیں ہویا کدی۔ اسیں کامن ویلتھ دے چار میڈل ہوئے آں، 125، ایہہ ویٹ کیٹاگری ہوندی 125 کلو، 1 کے جی وچ، تے اسیں چار ہی پنجابی ساں۔ یعنی کہ میں پاکستان توں، کینیڈا والا سی جیہڑا، اوہ وی سکھ سی، تے انگلینڈ والا وی سکھ سی جیہڑا برونز ہویا، جیہڑا دوجا برونز ہویا انڈیا دا، اوہ وی سکھ سی۔ یعنی کہ ایہہ وی اک بڑی تاریخ ہوئی ہے کہ ملک وکھرے نیں تے پنجابی جیہڑے نیں نا، اوہ چارے ہی وکٹری سٹینڈ تے۔ جیوے شالا ساڈا سوہنا دیس پنجاب، بیاس راوی تے ستلج جہلم، جتھے وگدا سوہنا پنجاب۔ چناب دی دھرتی، پنج دریاواں دی دھرتی دے تن پتراں نے کامن ویلتھ دے وچ فرسٹ، سیکنڈ، تھرڈ انعام حاصل کیتے۔ پہلوان جی، دنیا دے پہلوانی تے اگر مینوں تسیں آکھو، میں سارا دن گلاں کر سکنا ہاں، کیونکہ میں کمنٹری کیتی ہے، الحمدللہ میں وی ادھی دنیا چ پھر کے کمنٹری کیتی ہے۔ مینوں انڈیا دے وچ جا کے دنگلاں دے کمنٹری کرن دا موقع ملیا، پاکستان دے پچھلے 30 سال توں جتنے دنگل نیں اوہناں دے کمنٹری کرن دا موقع ملیا۔ چلو رحمانی نیوز دی مہربانی کہ مینوں تہاڈے سامنے گلاں، اس طرح دیاں میڈماں دے نال بہہ کے گل کرن دا وی موقع مل گیا۔ مینوں ایہہ گل دسو کہ اج تک زندگی دے وچ کیہڑے پہلوان، کیہڑے ملک دے پہلوان تہانوں لگدا کہ سب توں تگڑے نیں دیسی کشتی چ؟ دیسی کشتی ایتھے انڈیا دے پہلوان ہی نیں تگڑے، کیونکہ دیسی کشتی ذرا ساڈی روایتی ہے پنجاب دی، تے انڈیا پاکستان ہی ہوندا ہے، تے ایہدے چ انڈین ہی پہلوان ہی تگڑے ہوندے نیں، کیونکہ ورلڈ وائز جیہڑی کشتی ہوندی ہے نا، اوہ میٹ دے اتے آ گئی ہے، اوہ پوائنٹاں دے اتے آ گئی ہے جیہڑی اسیں کھیڈنے آں۔ میں اپنا ورلڈ دا برونز وی آں کامن ویلتھ چ، الحمدللہ 72 کنٹری پارٹیسپیٹ کردیاں کامن ویلتھ وچ، تے اوتھوں سلور ہویا۔ تے انج ہی انشاءاللہ تعالیٰ اگوں وی امید ہے کہ اولمپک دے وچ کوالیفائی کراں گے تے انشاءاللہ اولمپک وچ وی میڈل لواں گے۔ اللہ کرے، اللہ کرے ساڈا ایہہ پتر، ساڈا پنجاب دی دھرتی دا پتر اولمپک دے وچ گولڈ میڈل لوے۔ تے فیر اسیں ایسے رحمانی نیوز دے راہیں لوکاں نوں دسیے کہ ایہہ وے ساڈے پنجاب دی دھرتی دا لالا۔ ساڈیاں دعاواں ایہناں دے نال نیں، ناظرین، دعاواں وی ایہناں دے نال نیں۔ گل بات سن لئیے، ایہہ پہلوں وقار بٹ صاحب توں سنیے یا میڈم ہوراں توں گل سنیے؟ نہیں، وقار کولوں نا کد سن لئیے۔ نہیں، نہیں، ناظرین نوں تھوڑا تجسس روے نا میڈم دا۔ متخصص تے لوکاں کن لا کے سنیا، وقار تے پہلی وار آیا۔ ہاں جی، تے ایسے توں کیا پہلے وقار سنا لے، ہو سکدا کہ سنان لگ پین۔ وقار بٹ جی، کیہڑا سناؤ، کی سناؤ؟ میں تہانوں پنجابی گانا سناواں گا مسعود رانا صاحب دا، عاشقاں توں سوہنا مکھڑا لکھاؤنا۔ سجناں نے بوہے اگے چھک تان لئی۔ میں دس دیاں ناظرین، بڑے تے ساڈی نویں جنریشن دا سیاپا وے، ایہناں موبائل تے پھڑ لینے نیں، کدے ایہناں نوں ایہہ نہیں پتا کہ ساڈے پنجاب دے لفظ کی نیں، اکھر کی نیں۔ سجناں نے بوہے اگے چک تان لئی، عاشقاں توں سوہنا مکھڑا لکھاؤنا، یعنی کہ شاعر لکھدا ہے کہ عاشق کولوں، اپنے کولوں محبوبہ نے اپنا منہ لکھان واسطے، لکان واسطے، چھپان واسطے اگے اپنے بوہے دے اگے چک، یعنی کہ کپڑا تان لیا، پردہ کر لیا۔ ایہنوں پنجابی دے وچ پرانا لفظ سی چک۔ اک اوہ تیلیاں دی بنی ہوندی۔ تیلیاں دی بنی ہوندی سی، اوہناں آہندے نیں چک۔ اوہ کانیاں دی بنی ہوندی، اوہناں آہندے نیں چک، اوہ تان لئی۔ سجناں نے بوہے اگے چک تان لئی۔ فیر شاعر آہندا کہ ایہہ نہیں او سجنا اصول پیار دے، تکنا جے نہیں او سانوں گولی مار دے، اسیں دور بیٹھے نظراں ملان لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ جی، وقار بٹ جی۔ تانوں کس طرح تان لئی؟ ہاں، تان کے وکھاؤ۔ او عاشقاں توں سوہنا مکھڑا لکاؤن لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ او عاشقاں توں سوہنا مکھڑا لکاؤن لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ چک تان لئی، او چک تان لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ او عاشقاں توں سوہنا مکھڑا لکاؤن لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ ایہہ نہیں او سجنا اصول پیار دے، تکنا جے نہیں او سانوں گولی مار دے، سانوں گولی مار دے۔ ایہہ نہیں او سجنا اصول پیار دے، تکنا جے نہیں او سانوں گولی مار دے، سانوں گولی مار دے۔ اسیں دور بیٹھے اکھیاں ملاؤن لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ چک تان لئی، او چک تان لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ او عاشقاں توں سوہنا مکھڑا لکاؤن لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ ساڈے کولوں مکھڑا لکاؤن والیو، ایہہ وی دس دیو شرماؤن والیو، شرماؤن والیو۔ ساڈے کولوں مکھڑا لکاؤن والیو، ایہہ وی دس دیو شرماؤن والیو، شرماؤن والیو۔ پایا سی پیار لک چھپ جان لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ چک تان لئی، او چک تان لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ او عاشقاں توں سوہنا مکھڑا لکاؤن لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ تیرے گھر نمی نمی بتی بلدی، ٹھنڈی ٹھنڈی ایتھے ساڈی جان جلدی، ساڈی جان جلدی۔ تیرے گھر نمی نمی بتی بلدی، ٹھنڈی ٹھنڈی ایتھے ساڈی جان جلدی، ساڈی جان جلدی۔ ساڈی ایس بلدی تے تیل پاؤن لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ چک تان لئی، او چک تان لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ او عاشقاں توں سوہنا مکھڑا لکاؤن لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ چک تان لئی، او چک تان لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ او عاشقاں توں سوہنا مکھڑا لکاؤن لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ عاشقاں توں سوہنا مکھڑا لکاؤن لئی، سجناں نے بوہے اگے چک تان لئی۔ لوکاں نوں پتا لگ گیا ہووے گا کہ کیوں تان لئی۔ ایہہ روز ازل دے رولے نیں۔ لوکی جیہڑے نیں، جیہدے تے مردے نیں اور فیر اوہنوں ویکھن نوں ترسدے نیں۔ اوہ آہندی اے، میں وکھانا نہیں، مینوں میری بدنامی ہووے گی، پر دل اندروں کردا ایہی اے کہ مینوں سجن میرا ویکھ لوے۔ حسن جب ملتا ہے نزاکت آ ہی جاتی ہے۔ جانی پہلوان جی، تہانوں کدی شوق نہیں آیا کہ تسی گنگناؤ؟ کدی گانے گنگنائے او کدے باتھ روم چ یا کدے؟ نہیں، اوتھے تے اوتھے گنگنا لئی دا۔ ہاں جی، باہر نہیں کدی ہمت ہوئی۔ چھجدا بئی؟ بالکل وی نہیں، سنا۔ ایہہ تے گل تسیں کیمرے دے سامنے من گئے او کہ گنگنا لئی دا۔ کی گنگناندے او؟ کوئی آپس وچ بیٹھا، عید دا دن، خوشی دا۔ نہیں، مینوں انج پنجابی گانے پسند نیں، لیکن مینوں آؤندا کوئی نہیں۔ کس طرح نبی؟ نہیں، جو آؤندا اے، کوئی گل۔ ایہہ ساڈے واسطے گفٹ ہونا اے۔ ہاں۔ نہیں، نہیں، تے مینوں آؤندا ای نہیں نا کوئی۔ اچھا، کوئی شعر آؤندا اے؟ مینوں شیر بننا آؤندا اے۔ ہاں۔ اوہ تسیں ہے او۔ شیر تے بن گیا۔ شیر تاں تسیں بن گئے۔ نہیں، نہیں، شعر وی نہیں یاد نہیں کوئی، نہ گانا یاد۔ نہیں، تھوڑا شیر عاشق وی ہووے، خالی چیر پھاڑ کرن والا۔ اوہنوں صرف پتہ ہوندا اے بھئی مینوں ایہنے ایتھوں پھڑنا تے میں ایتھوں چھڑا۔ ہاں جی۔ ایہنے میری لت پھڑی تے میں ایہنوں کیہڑا داء مارنا، میں ڈھاک مارنا، ایہنوں میں کنڈا پانا، ایہنوں میں سواری پانی اے، ایہنوں میں باہرلی مارنی اے، ایہنوں میں اندرلی مارنی اے، ہور کیہڑے کیہڑے کجھ داء ہوندا اے؟ نہیں، اس توں سارے لے لے نیں۔ اب دھوبی پٹکا۔ ہاں، دھوبی پٹکا۔ اچھا، میں جدوں گھلدا ہوندا سی نا، تے میرا دھوبی پٹکا الحمدللہ بڑا زبردست سی۔ پٹھی مار۔ بس جدوں دھوبی پٹکا وج گیا، اوہ بچ نہیں سی سکدا۔ تے پٹھی دا مینوں نہیں سی پتہ، پٹھی، کیونکہ میں پنڈ دا بنا، میں اصل چ کبڈی the player ساں، لیکن کشتی والے جدوں سکول نال لوک کرنا، تے علیے پہلوان نال میرا 1992 دے وچ نا ڈویژن دا مقابلہ ہویا۔ اچھا جی۔ تے اک پوائنٹ توں علیہ جت گیا، کیونکہ ایہہ پروفیشنل سی۔ ہاں جی، ریسلر، ماشاءاللہ۔ تگڑا، اک پوائنٹ توں فیر وی جتیا۔ میں کبڈی the player ساں، میں کہیا میرے نال اک کبڈی پواؤ۔ ہاں۔ لیکن میں، اوہ پتہ نہیں سی کہ بعد وچ آن کے میرا ایہناں نال تعلق بن جانا۔ اللہ جنت نصیب کرے، شبیر بٹ صاحب میرے بہت اچھے دوست سن، بہت اوہنوں پیار دتا، مان دتا۔ جدوں وی کدی اس جیہڑا کلب اے، ایہدے بانی اور اوہناں دے بیٹے فیر، پتر بھانجے سن، نعیم بٹ صاحب، اوہناں نے بڑا پیار دتا۔ فیر اس توں بعد آ گئے ساڈے عمر پہلوان، علیہ پہلوان۔ سانوں انج ای لگدا اے جیویں ساڈا شہر گوجرانوالے چ گھر اے، اور اج جو ویکھو ساڈا اوہ درخت لایا چھوٹا بوٹا، الحمدللہ ایڈا وڈا درخت بن گیا۔ الحمدللہ۔ ایہدی چھاویں انشاءاللہ بے شمار پہلوان بہن گے۔ انشاءاللہ۔ بٹ صاحب، تسیں کی سناؤ گے؟ تسیں نا عطاء اللہ عیسیٰ خیلوی دا سناؤ گانا، کیونکہ تسیں رفیع دا گانا سناندے او تے نہیں، اوہ ساڈا پاکستان دا ہے۔ لیکن نہیں، نہیں، اسیں ایہہ من لئیے کہ رفیع ساڈا جیہڑا اے اوہ مسلمان بھرا سی، پاکستان چ پیدا ہو کے ٹر گیا۔ اوہ دھرتی تے کہ ایویں جان کے لکیراں انڈیا پاکستان دیاں بنیاں نیں۔ محمد رفیع ساڈا وی اونا ای سنگر اے۔ ہاں، نہیں، نہیں، کیوں نہیں، فنکار تے سارے سانجھے۔ اسیں نہ لکیراں مار گئے، ایہہ گورنمنٹاں دے کم نیں لکیراں مارنے۔ سانوں پتہ بھئی جیہڑا اللہ دے بندے نیں، ساڈے اللہ نے فرمایا میرے بندیاں نال پیار کرو، جا میرے بندیاں نال پیار کرو۔ نالے انشاءاللہ بھلوان جی، اج جیویں اساں آہ لے آؤندا نا کھوہ کے، اساں اوہ وی لائن کڈھ کے اک کر دیاں گے، فیر کہہ لیا اج پاکستان دا اے۔ جی، ہن فیر رفیع سنانا کہ، ہاں، چلو، اچھا، عطاء اللہ دا اک گانا سی، میں سندا ہوندا ساں سن چن جیہا ماہیا وے۔ 80 دی دہائی چ میں تہانوں اک ترکیب وی آکھیا سی، چن جیہا ماہیا وے، کتھے گئے اوہدے نال۔ کیا بات ہے جی۔ چن جیہا ماہیا وے، کتھے گیوں دل لا کے وے، چن جیہا ماہیا وے، کتھے گیوں دل لا کے وے، چن جیہا ماہیا وے، کتھے گیوں دل لا کے۔ سجنا تیرے ناں میں لگیاں، غیراں وانگ سجدیاں ٹھگیاں۔ سجنا تیرے ناں میں لگیاں، غیراں وانگ سجدیاں ٹھگیاں، جھوٹیاں قسماں کھا کے، کتھے گیوں دل لا کے وے چن جیہا ماہیا وے، جھوٹیاں قسماں کھا کے وے میریا ماہیا وے، کتھے گیوں دل لا کے۔ واہ، واہ، واہ۔ سجنا میرے نین پیاسے، لبھدے تینوں آسے پاسے۔ سجنا میرے نین پیاسے، لبھدے تینوں آسے پاسے، جھوٹیاں قسماں کھا کے، کتھے گیوں دل لا کے، چن جیہا ماہیا وے، جھوٹیاں قسماں کھا کے وے میریا ماہیا وے، کتھے گیوں دل لا کے وے چن جیہا ماہیا وے، جھوٹیاں قسماں کھا کے وے میریا ماہیا وے، کتھے گیوں دل لا کے۔ بہت شکریہ۔ 1980 دا دور یاد آ گیا، جدوں ٹریکٹراں دے اتے اپنے عطاء اللہ عیسیٰ خیلوی۔ پاکستان دا سرمایہ۔ بہت وڈا۔ بڑا وڈا۔ تے ایہہ بہت کیسٹ ثقافتی۔ ہاں، بالکل۔ ثقافت پاکستان دا۔ تے ایہہ ناظرین، چونکہ بہت ٹائم ہو گیا، اسی صبح دے لگے آں۔ میڈم، یقین کرو، روٹی دو وار کھا لئی، فیر وی بھکھ لگ گئی۔ شکر اے تسی ایہہ گل کیتی، نہیں تے ناں تے میرا ای بدنام سی۔ اوہ بھکھا وڈیرا آہندے نیں بہتا لگدا اے۔ لو، ایہدی نال سنی۔ ناظرین، جاندیاں جاندیاں، میڈم صبا کسے تارا دا ہن تے محتاج نہیں رہیا۔ پوری دنیا دے وچوں کمنٹ آئے کہ ماشاءاللہ ایہناں دی آواز، میں کہہ رہیا کہ گھریلو خاتون جیہنوں کیمرے دی اکھاں دی زندگی چ پہلی وار میڈم اسی لوکاں نوں آیا اور بڑا لوکاں نے لائک کیتا۔ ایہناں دا پیار کہ خصوصی طور تے اج فیر ساڈی ریکویسٹ تے تشریف لے آئے۔ جی میڈم، کی سناؤ گے تسی؟ میں حمیرا ارشد دا اک گانا سنانا چاہواں گی تہانوں، جا ویریا۔ اوہ حمیرا ارشد اے؟ ہاں جی۔ جا ویریا وے جا ویریا، جا ویریا وے جا ویریا، لہہ کے نہ دتا، لہہ کے نہ دتا توں دوپٹہ لہریا، جا ویریا وے جا ویریا۔ دکھ نہیں پھولدا، راہواں چ رولدا، ہس کے بلاؤ تے اوہ رکھا رکھا بولدا۔ دکھ نہیں پھولدا، راہواں چ رولدا، ہس کے بلاؤ تے اوہ رکھا رکھا بولدا۔ پنڈ دی کڑی میں، پنڈ دی کڑی میں، وے توں منڈا شہریا، جا ویریا وے جا ویریا، جا ویریا وے جا ویریا، لہہ کے نہ دتا، لہہ کے نہ دتا توں دوپٹہ لہریا، جا ویریا وے جا ویریا۔ کاں وی بولیا، دل وی ڈولیا، دیراں تینوں کتھے لگ گئیاں میرے ڈولنا۔ کاں وی بولیا، دل وی ڈولیا، دیراں تینوں کتھے لگ گئیاں میرے ڈولنا۔ منگیاں دعاواں، منگیاں دعاواں، وے توں خیری خیریا، جا ویریا وے جا ویریا، جا ویریا وے جا ویریا۔ لہہ کے نہ دتا، لہہ کے نہ دتا توں دوپٹہ لہریا، جا ویریا وے جا ویریا، جا ویریا وے جا ویریا۔ واہ، جا وے ویریا، لہہ کے نہ دتا دوپٹہ لہریا، کیا بات ہے۔ محل دو محل چوبارے نی رہ گئے، لاگے سی ککھاں دے ڈھارے نی رہ گئے، لاگے سی ککھاں دے ڈھارے نی رہ گئے۔ چھا گئی اعصاباں تے نفرت دی نفرت، چھا گئی اعصاباں تے نفرت دی نفرت۔ محبتاں جو ونڈدے سی پیارے نی رہ گئے، محبتاں جو ونڈدے سی پیارے نی رہ گئے۔ کلیاں چوں خوشبو نہیں آؤندی، پھلاں تے کلیاں چوں خوشبو نہیں آؤندی۔ موسم دے پہلے نظارے نہیں رہ گئے، موسم دے پہلے نظارے نہیں رہ گئے۔ قائم امیداں تے دنیا سی ساری، قائم امیداں تے دنیا سی ساری۔ لگدا اوہ لیکھاں دے تارے نہیں رہ گئے، لگدا اوہ لیکھاں دے تارے نہیں رہ گئے۔ گدھا تے جھومر اوہ بھنگڑا تے لڈیاں، گدھا تے جھومر اوہ بھنگڑا تے لڈیاں۔ ڈھولاں دے پھڑکل نغارے نہیں رہ گئے، ڈھولاں دے پھڑکل نغارے نہیں رہ گئے۔ دب تے پرالی دے ٹٹ گئے نیں کھبڑ، دب تے پرالی دے ٹٹ گئے نیں کھبڑ۔ پینگھاں دے مست ہلارے نہیں رہ گئے، پینگھاں دے مست ہلارے نہیں رہ گئے۔ انگریزی سازاں چ گم ہو گئے گانے، انگریزی سازاں چ گم ہو گئے گانے، انگریزی سازاں چ گم ہو گئے گانے۔ تونبا الغوزہ اکتارے نہیں رہ گئے، تونبا الغوزہ اکتارے نہیں رہ گئے۔ آبو نہ ہولاں نہ بولاں توں رڑھیاں، آبو نہ ہولاں نہ بولاں توں رڑھیاں۔ جیجی دے بالاں نوں لارے نہیں رہ گئے، جیجی دے بالاں نوں لارے نہیں رہ گئے۔ محل دو محل چوبارے نہیں رہ گئے، لاگے سی ککھاں دے ڈھارے نہیں رہ گئے۔ سہرے نگانے نہ ہتھ لوہے دی کھنڈی، سہرے نگانے نہ ہتھ لوہے دی کھنڈی، سہرے نگانے نہ ہتھ لوہے دی کھنڈی۔ لاڑے دے وکھرے لشکارے نہیں رہ گئے، لاڑے دے وکھرے لشکارے نہیں رہ گئے۔ آٹا مکئی دا نہ بڈل دی روٹی، آٹا مکئی دا نہ بڈل دی روٹی۔ لسی تے مکھن ایہہ چارے نہیں رہ گئے، لسی تے مکھن ایہہ چارے نہیں رہ گئے۔ کشتی کبڈی تے وینی نوں بنھ کے، کشتی کبڈی تے وینی نوں بنھ کے، گبھرو جواناں دے للکارے نہیں رہ گئے۔ 100 سال نہ ڈگدے مٹی دے کوٹھے، اصغر پہلواناں اوہ گارے نہیں رہ گئے، اصغر پہلواناں اوہ گارے نہیں رہ گئے۔ محل دو محل دوبارے نہیں رہ گئے، محل دو محل چوبارے نہیں رہ گئے۔ لاگے سی ککھاں دے ڈھارے نہیں رہ گئے۔ چھا گئی اعصاباں تے نفرت ای نفرت، چھا گئی اعصاباں تے نفرت ای نفرت۔ محبتاں جو ونڈدے سی پیارے نہیں رہ گئے، محبتاں جو ونڈدے سی پیارے نہیں رہ گئے، محبتاں جو ونڈدے سی پیارے نہیں رہ گئے، محبتاں جو ونڈدے سی پیارے نہیں رہ گئے۔ بہت شکریہ ناظرین، زندگی رہی فیر ملاں گے۔ پاکستان دے رہن والیو، پاکستانیو، پاکستان!